جیہڑے بندے دا کم کوئی نئیں نا گراؤنڈ دے وچ، ہتھ جوڑ کے ترلا ویر دے اگے، ویرے اسیں ایہہ میچ نا اپنا منزلِ مقصود تک پہنچاؤنا۔ مہربانی ریکویسٹ کر سکدے ویراں دی کہ جیہڑے بندے دا گراؤنڈ چ کم کوئی نئیں یار، گراؤنڈ توں باہر ہو جے۔ ایس پنڈ دا پیار بہت مشہور اے۔ دوجی گل ویرے تسیں جاندے جے، مہربانی جیہڑے بندے the ground چ کم کوئی نئیں، گراؤنڈ دے اندر نہ آوے یار۔ ودھیا میچ ہونا ایہہ، ٹھٹھ والا ماحول ہونا۔ چودھری صاحب نے ویرے جیہڑا خرچہ کیتا نا، بولن ڈیا۔ ہاں چودھری ریاض صاحب جی، تہاڈے واسطے کہ ایڈے سوکھے نئیں رتبے ملدے۔ بریار صاحب، ایڈے سوکھے نئیں رتبے ملدے، پہلے کجھ گواؤنا پیندا۔ ایویں نئیں دنیا منن لگدی، کر کے کجھ وکھاؤنا پیندا۔ حرام تاں سارے کما لیندے، پر حلال کماؤنا اوکھا اے۔ پیسہ تے کنجراں کول وی بہت اے، پر ناں بناؤنا اوکھا اے۔ پیسہ تے کنجراں کول وی بہت اے، پر ریاض ورگا ناں بناؤنا اوکھا اے۔ شکریہ جی جناب چودھری ریاض بریار لمبردار صاحب جی، اور اس دے نال محمد رزاق بریار صاحب، محمد افضل بریار صاحب جی، چودھری امتیاز بریار لمبردار صاحب جی، ایہناں ساریاں دی محبت دا اچیچے طور تے شکریہ جی۔ ہیلو۔ سپیشل ایہہ جیہڑی ریکویسٹ آ جی، میں مٹی، میری ذات وی مٹی، میرے گل مٹی دا بانا۔ رانا جی، میں مٹی، میری ذات وی مٹی، میرے گل مٹی دا بانا۔ ماں میری نے مٹی جمی، میرا بابل مٹی کھانا۔ مٹی جمی خوشی منائی، میرا ناں رکھیا مر جانا۔ جد مٹی نے مٹی چھڈی، ساڈے ٹک ٹک پین مکاناں۔ جد مٹی نے مٹی چھڈی، ساڈے ٹک ٹک پین مکاناں۔ بابا فرید صاحب پاکپتن والے لکھدے نیں کہ فریدا اچیاں ڈھیریاں اتے ککھ پئے۔ فریدا اچیاں ڈھیریاں اتے ککھ پئے، اودھروں کوئی نئیں آیا پر ایدھروں لکھ گئے۔ گئے نبی دا رسول ایہو دس وے، گئے نبی دا رسول ایہو دس وے، میلا وچھڑ کے رہنا۔ گئے نبی دا رسول ایہو دس وے، میلا وچھڑ کے رہنا۔ نہ نونہہ رہنی تے نہ ایہہ سس وے، میلا وچھڑ کے رہنا۔ ٹر گئے ایتھوں باغ دے مالی، محل حویلیاں کر گئے خالی۔ بسترا توں وی تاں حیاتی والا کس وے، میلا وچھڑ کے رہنا۔ گئے نبی دا رسول ایہو دس وے۔ جس تمبے گڑھتی دتی، اوسے تمبے پانی۔ جس تمبے گڑھتی دتی، اوسے تمبے پانی۔ جیہڑے آئے میل محمد، اوہی آؤن مکانی۔ ہاں، پہلے میچ واسطے ٹیماں جی، مزمل بوٹا، اللہ پاک میرے ویر دا جنتاں چ گھر کرے، مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب اور بندیشہ رائل بیلجیم، چودھری شہباز والے بندے، سکھا مان جی اوہناں دا کلب اے، بندیشہ رائل بیلجیم BRB kabaddi کلب، جیہدے وچ عبیداللہ راجپوت کھیڈے گا اور مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، جیہدے وچ کھیڈے گا جی اپنا شوکت سپاں والا۔ ہاں، سارے سٹار کھیڈ رہے، جنہاں دی تھوڑی جیہی پہچان اے میں اوہناں بارے دسیا۔ ساڈے سارے انشاءاللہ سٹار آ رہے آ جی۔ بندیشہ رائل بیلجیم BRB اور دوجے پاسے جی مزمل بوٹا رائل کنگ۔ ٹیماں آ جاؤ جی دوویں گراؤنڈ وچ کٹ کر کے۔ اور انشاءاللہ ایسے دوجا میچ ہوئے گا جی سعد اللہ اور رائل کنگ USA۔ شبا تھیڑا جی اوہناں دا کلب اے، بلال اسلم گل جی، اسلم گل ہوناں دا کلب اے۔ دوسرا میچ ہوئے گا سعد اللہ اور رائل کنگ USA۔ پہلا میچ بندیشہ رائل بیلجیم BRB kabaddi کلب اور اس توں بعد ساڈا جیہڑا دوجی ٹیم اے مزمل بوٹا رائل کنگ۔ انشاءاللہ جیہڑے 45 توں 46 کھڈاری انشاءاللہ انٹرنیشنل جیہڑے ساڈے گراؤنڈ دے وچ آ گئے آ۔ ہاں یار، اک سختی نال آن ایہہ۔ میری بات سنن ڈھیاں ٹیماں، جے 3:30 وجے دا میچ دا کہیا نا ویرے، تے 3:30 وجے انشاءاللہ سٹارٹ ہوئے گا۔ مہربانی، ٹیماں نوں ذرا دیر کریو۔ ہن ٹیم آ جی گراؤنڈ دے وچ۔ آپاں میچ پہلا بندشاہ رائل بیلجیم BRB kabaddi کلب اور دوجا میچ سعد اللہ رائل کنگ USA۔ پہلے میچ دے دوہے کلب مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب اور بندشاہ رائل بیلجیم BRB۔ دوجا میچ سعد اللہ اور رائل کنگ USA۔ اور میرا ترلا، جیہڑے ویر سامنے کھڑے آ گڈیاں دے، بھا جی مہربانی، ساری ریکویسٹ آ تہاڈے اگے، ہتھ جوڑ لیندے بھا جی، گڈیاں سائیڈ تے کھڑیاں کرنیاں یار، سنگل روڈ آ ایہہ۔ بڑی مہربانی بھا جی، ریکویسٹ ویراں دے اگے، پرلی سائیڈ تے سٹینڈ آ یار، سٹینڈ تے گڈیاں کھڑیاں کرنیاں۔ گراؤنڈ دے لاگے وی نہ کوئی بندہ گڈی کھڑی کرے۔ بندشاہ رائل بیلجیم BRB kabaddi کلب، مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ ٹیماں آؤ جی پہلے میچ واسطے دوہے گراؤنڈ دے وچ۔ کی نہیں ہوندا، کی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ ایتھے بہت عبادت ہوندی، رسے گیر قیادت ہوندی۔ بدمعاشاں دے ٹولے ایتھے، چور اچکے گولے ایتھے، غمیاں ایتھے، شادیاں ایتھے، ہوندیاں نیں بربادیاں ایتھے۔ ایتھے لوک وفا وی ہوندے، دشمن بھین بھرا وی ہوندے۔ غیرت منداں کولوں ایتھے ایڈا ظلم دکھی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ نیک تے پاک انسان وی ایتھے، ولیاں دے سلطان وی ایتھے، لکھاں جعلی پیر وی ایتھے، کتے کھاندے کھیر وی ایتھے، رانجھا ایتھے، ہیر وی ایتھے، سپ ٹھوئے خنزیر وی ایتھے۔ جان دکھاں وچ پھسی چنگی، مینوں کھٹی لسی چنگی، بے شرمی دا شربت یارو، میرے کولوں پی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ جے کسے ویر تے گل آئی تاں غصہ نہ کرو یار، مہربانی۔ چرسی پوڈری بھنگی ایتھے، ہر اک گل دی تنگی ایتھے۔ پتر نت کرنڈی پہنے، ماں بھرا توں ننگی ایتھے۔ جیہڑی رن کپتی ہووے، اوہیو سب توں چنگی ایتھے۔ کیبل ٹی وی ڈش انٹینے، غیرت سب دی ٹنگی ایتھے۔ دھیاں جد تک فلم نہ ویکھن، اوہناں دا ٹھنڈا جی نہیں ہوندا، میرے دیش چ کی نہیں ہوندا۔ بہت بہت شکریہ جی جناب حاجی محمد ریاض بڑا لمبردار صاحب جی۔ چوکیدار تے ونگاری، حاجی صاحب کہہ رہے دوہیں گراؤنڈ دے وچ آؤ جی۔ چوکیدار تے ونگاری، ایہہ دونے منڈے ویرے حاجی صاحب یاد کر رہے، گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایدھر پنجابی لہر والے وی آ گیا بائی سکندر بئی، ایہنوں وی ویلکم۔ اج ٹاپ دے جیہڑے نا چینل پنجابی لہر والے، کبڈی دے عشق والے، ننکانہ صاحب چینل والے، ایدھر ورلڈ کبڈی ٹی وی والے، سپورٹس نواں لاہور آ، ایہہ پنج چھ چینل آ۔ اپنے یاراں بیلیاں نوں تسیں باہر دس سکدے جے کہ جنے وی آہ چینل آ، سارے ٹاپ دے چینل آ تے بڑھیا رزلٹ آ ایہناں دے۔ آؤ جی، آؤ سکندر صاحب، ویلکم۔ بئی تھوڑی دیر بعد اودھر میں ویکھ رہیا بائی اعجاز پارس، تگڑا بلارا، بئی پڑھیا لکھیا کمنٹر وی پہنچ گیا۔ اونا چر اسیں لون مرچاں ویچدے آں تے دوویں کلب کٹ کر کے جلدی گراؤنڈ چ پہنچ جاؤ ویر جی، ٹائم دتا ہویا۔ او ڈھولی بابا، ڈھولی ویر، آ جا ایدھر، ہنے ہنے کجھ ویچ ووچ لئیے گے۔ ایہہ جیہڑا نا دائرے توں اندر نہیں آؤنا تے ایدھر سٹیج دے اتے جیہڑے ہیگے آ، جنہاں بندیاں نوں آپ بہاؤنا، اوہناں نے آؤنا۔ تے ماحول بہت سوہنا بنیا ہویا، ایہنوں خراب نہیں کرنا۔ چارے کلب ای تگڑے آ، اللہ تعالیٰ خیر کرے۔ اودھر مقبول کھنڈی، انٹرنیشنل پلیئر سجاد گجر جی، سجاد گجر دے نال لالا امجد اللہ ہو۔ Hello, hello, hello. بھائی فضل حق وی پہنچ گیا۔ ریفری ساڈا پورا سیٹ لے کے بھائی فضل حق گجر صاحب پہنچ گئے آ۔ ایدھر ساڈے بزرگ کبڈی دے پیار کرن والے بابا فیض پنج چک چوں وی پہنچ گیا جی۔ ویلکم۔ ہیلو، شکریہ جی بابا جی تہاڈے پیار دا، میرے واسطے جیہڑا انعام بھیجیا جی، بہت زیادہ شکریہ جی۔ ہاں جی، آ گئے جی میرے والد محترم محمد اعجاز پارس صاحب، اوہ بلارا ویرے جیہنوں دنیا اڈیکدی اے۔ ساڈے لہندے پنجاب دا فخر، لہندے پنجاب دا مان، پنجابی بولاں دا شہنشاہ، بادشاہ پروفیسر محمد اعجاز پارس صاحب، میرے والد محترم، میں سواگت کردا جی اپنے والد محترم دا۔ جد گراؤنڈ وچ ویرے انٹر ہون نا، تاں تاڑیاں ویرے بندیاں۔ اور اس دے نال ماسٹر ذوالفقار صاحب بلا کمبوہ میانی والے، بھاجی فضل گجر صاحب، پاکستان دے اک نمبر میچ ریفری، جنہاں نے پاکستان وچ پنج دفعہ ٹاپ کیتا۔ تنویر مغل جی، خالہ بدل برانڈ میچ ریفری، اور عدنان باہر جی، سواگت کردے جی اپنے سارے ویراں دا۔ لؤ جی، اک دفعہ نا ہن تاڑیاں مار دیو یار، سارے، سارے تاڑیاں مار دیو۔ آ گئے جی پنجابی بولاں دے شہنشاہ بادشاہ پروفیسر محمد اعجاز پارس صاحب، میرے والد محترم۔ Hello, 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 hello. اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام پکارن والا کسے میدان نی ہردا۔ میں بورے نوں ڈھونڈن چڑھیا، میں بورے نوں ڈھونڈن چڑھیا، اوئے بورا نہ لبھیا کوئی۔ جد میں اندر جھاتی پائی، میتھوں برا نہ کوئی۔ باغ بہاراں تے گلزاراں، باغ بہاراں تے گلزاراں، اوئے بن یاراں کس کاری۔ یار ملن اوئے دکھ جان ہزاراں، شکر کراں لکھ واری۔ ہو روگاں وچوں روگ جے ڈاڈھا، روگاں وچوں روگ جے ڈاڈھا، جس دا نام غریبی۔ کنڈ ولا کے لنگھ جاندے نیں رشتے دار قریبی، کنڈ ولا کے لنگھ جاندے نیں رشتے دار۔ خیر کاکے دی۔ گراؤنڈ بندا کاکیا توں۔ محمد دیاں کی تعریفاں سناواں، محمد دیاں کی تعریفاں سناواں، اوہدی کالی کملی توں قربان جاواں۔ محمد دیاں کی تعریفاں سناواں، اوہدی کالی کملی توں قربان جاواں۔ کل نبیاں دے سردار مدینے والے جی، کل نبیاں دے سردار مدینے والے جی، سدا روضے تے اک وار مدینے والے جی۔ کل نبیاں دے سردار مدینے والے جی، سدا روضے تے اک وار مدینے والے جی۔ جیہڑی وا مدینے آوے، سکے باغ کرے او ساوے۔ جیہڑی وا مدینے آوے، سکے باغ کرے او ساوے۔ مہک پوے گلزار مدینے، مہک پوے گلزار مدینے والے جی، سدا روضے تے اک وار مدینے والے جی۔ کل نبیاں دے سردار مدینے والے جی۔ خالی جھولی بھر دے میری، ہر مشکل حل کر دے میری۔ خالی جھولی بھر دے میری، ہر مشکل حل کر دے میری۔ میں بڑی دخیار مدینے، میں بڑی دخیار مدینے والے جی، سدا روضے تے اک وار مدینے والے جی۔ اسیں جی دعوت دیاں گے۔ لے بئی، اک واری تاڑیاں مار دینیاں وا۔ میں سب توں پہلے جدوں نا بھائی پارس نوں آ ملیا، فیصل آباد اک میچ سیگا تے ایہناں نے شعر پڑھے، سوہنا لگا۔ ایہہ گل وی دسن گے کہ سب توں علاقے چ ایس پہلی واری کیس بندے نے سدیا سی۔ بھائی یاش پارس واسطے تاڑیاں مار دیو بھائی ذرا۔ سارے مار دیو یار تاڑیاں بھائی اوئے۔ ہیلو۔ Hello, hello, hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ ایک نور تھیں سب جگ پجیا، کون بھلے کو مندے۔ اور ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ 70 اونٹھاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ اور آل نبی دی مثل جہان اتے، گھلی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے۔ اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، انہاں دی آل پاک تے۔ میں تہاڈا اپنا محمد اعجاز پارس، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر فیصل آباد توں۔ اج بہت ہی مان دے نال، پریت دے نال اور ستکار دے نال حاجی چودھری محمد ریاض بریار نمبردار صاحب دے سدے تے تہاڈی سیوا چ حاضر ہاں۔ 20 سال ہو گئے ویرے مینوں میداناں دے وچ، اور کاکا جیہڑی گل کر رہیا سیگا، کاکے نوں پہلی واری میں دیکھیا لائلپور اک میچ تے، تے ایہہ کاکا اودوں کاکا ہی سیگا، ہالے وی اونج تاں کاکا ہی آ، لیکن کاکا ساڈا شہزادہ ویر۔ کاکے نے اس توں لے کے فیر جد میں ایس ایریے چ آیا، سب تعریفاں اللہ دی ذات دے واسطے، اس رب نے موقع دتا کینیڈا، باہر سارے کنٹریز چ بولنے دا۔ تاں جیہڑا ابتدائی کم سیگا، اوہدے وچ جیہڑے ویراں نے میرے نال پیار کیتا، میں کدے وی نہیں اوہناں نوں بھل سکدا۔ اوہناں وچوں اک ساڈا کاکا ویر وی ہے۔ کاکا اک علامت بن گیا ایس ساڈے لہندے پنجاب دے وچ۔ کاکا گجر، پت پنجاب دا مالن شاہ والا، اک برانڈ بن گیا کہ کبڈی جتھے ہونی آ، اوتھے کاکا وی ہونا۔ کاکا بہت پیارا اور کبڈی نال پیار کرنے والا ویر اے۔ اور میرے سفر دے وچ اج میں دیکھ رہیا پاور گجر، سجاد گجر، جد اسیں سٹارٹ کیتی اے کمنٹری تے سجاد اونج تاں عمر چ مینوں کنا ای چھوٹا، اوس ویلے مقبول گجر تے وی پوری اے، کھنڈی دی پورے عروج۔ سجاد گجر اور ورلڈ کپ 2014 دا جد کیمپ لگا سی، اوس ویلے سجاد گجر دا میں لکھیا سی اک شعر، تاں بہت وائرل وی ہویا پورے ورلڈ دے وچ کہ جپھا لاؤندا جدوں سجاد گجر، دے جاندا پورا سواد گجر، جیہنوں اک واری ایہہ ڈک لیندا، کئی سال رہندا اوہنوں یاد گجر۔ ماسٹر اکبر گجر دا ایہہ شعر 76 پیلے، لائلپور، زیل گجراں چوں، ایہہ اوس دھرتی توں پیدا ہو کے تے کبڈی جگت دے وڈے مل جیہڑے آ، سندیپ لدھڑ ہووے، گگی کھیراں والا ہووے، سندیپ سرخ پوریا ہووے، ایہو جیہے وڈے مل ویرے گھر گھر نئیں کاکا پیدا ہوندے۔ اور اوہناں نوں ٹھل پاؤنے والا ایہہ ببر شیر آ ساڈا سجاد گجر۔ اور اج چودھری حاجی ریاض بریار لمبڑدار ایہناں دے سدے تے آئے۔ بائی، جیہڑا بندہ گھروں کبڈی دیکھن آیا نا، آہ میرا پت بول رہیا سی پہلے سکھی، ہن بائی نے پھڑ لیا مائیک تہاڈے نال۔ قسم لگے، ہر بندہ جیہڑا سجاد گجر لئی تاڑی آؤن دو۔ کہندے نا، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نئیں او آؤندے فنکار جگ تے۔ ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کبڈی دے سٹار جگ تے، کیونکہ برلی جنم شہید نوں دیندی، برلی جمے لکھاری، برلی برلی ماں ہے جمدی کبڈی دا کوئی کھڈاری۔ ایکو تھوڑی تھلے ویرے۔ حاجی محمد ریاض بریار لمبڑدار جی اور بریار بردرز دا بہت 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 زیادہ شکریہ۔ چودھری محمد رزاق بریار صاحب، چودھری محمد افضل بریار صاحب اور چودھری امتیاز بریار نمبردار جی، نمبرداراں دے سارے پریوار دا، سارے ٹبر دا بہت بہت زیادہ شکریہ، کیونکہ اس گئے گواچے دور چ، بھکھاں مارے دکھاں مارے دور چ، جتھے رات نوں سوئیے تے سویرے پٹرول the rate ودھیا ہوندا، ویسے ہی چکر آؤن ڈیہہ پیندے سویرے اٹھدیاں ہی۔ پہلاں ہی سوشل میڈیا کھولو، پہلی خبر تیل ودھیا تاں بندہ چکر آؤن ڈیہہ پیندے۔ ایہو جیہے دور دے وچ بریاراں نے، نمبرداراں نے علاقے واسطے پاکستان کبڈی، لہندے پنجاب دے کبڈی جگت دے ٹاپ they کھڈاری، ٹاپ دیاں ٹیماں سدیاں۔ اک واری فیر میرے کہن تے میرا ویرا، سارے بریاراں واسطے تاڑیاں مارو، لمبڑداراں واسطے ذرا۔ ویرے، کہن نال نئیں کوئی چودھری ہوندا۔ کوئی کہوے میرا ناں چودھری ہے، میرے نام دے اگے چودھری لکھ دے تے بولدے۔ میں پوری ورلڈ چ جانا، کینیڈا تک دیکھیا جا کے، کم بولدے ہوندے بندیاں دے، بریاراں دے کم بول رہے آ۔ جناب چودھری ولید صاحب یو کے توں، اوہناں ولوں انعام پجیا جی، بہت زیادہ شکریہ یو کے والیاں نوں۔ ہنبھی دا پارس پینڈا لما دیکھ کدے وی نئیں ہنبھی دا، بھاویں موہرے پہاڑ آ جے آپاں نئیں او کمبی دا۔ تے مرد منہ پھیردے نئیں ٹوئے ٹبے کھڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا ہے وڈیاں توں۔ جنہاں دے وڈے ٹور ٹپے نال جیندے ہون نا، اگلی پیڑھی آپے ہی بئی ٹور ٹپے نال جی لیندی اے۔ تاں جنہاں دے وڈکے نہ ہون صحیح، اوہ فیر ویرے اگے وچارے ٹل ٹل لاؤندے آ، فیر رل رل نئیں ہوندا۔ آپاں وی دیکھیا۔ ٹھیک ہے جی، نمبردار صاحب آہندے وی گھوڑے آ، گھوڑیاں دا وی شوق ویکھ نا، اچے سچے شوق ہوندے آ۔ بریار صاحب دا دوآ شوق ہے۔ ہاں، یاراں دا یار ہے تاں اچے ایہدے ذوق ہے، مچھ سوہنی رکھی ہے تے گھوڑیاں دا شوق ہے۔ بریار نوں گھوڑیاں دا وی شوق ہے۔ تاں بائی دوواں سیمی فائنلاں توں بعد گھوڑیاں دا وی شوق پورا کیتا جاؤگا۔ سجاد گجر، پاور گجر، اور ایہدا ناں پاور گجر وی میں ہی رکھیا سیگا۔ آ ہن ساڈے کمنٹیٹر ویراں دا میں تے بہت گلے آ، پر میں چل کتے کاکے نال بہہ کے کروں گا۔ نہ کریا کرو یار انج۔ ترلے منتاں کر کے اگلے دے گھر جوائی تاں بھنوئیے ڈھو کے میچ تے پجنا ہوندا تسیں۔ ایہہ تہاڈی ہیگی اے، تاں فیر آ کے کریڈٹ وی سارے لینے ہوندے۔ نہ کریا کرو ویرے، وڈے بھائی بنو، بندے بنو، ٹھیک ہے نا؟ تاں ایہہ اوہ فیر کسے دا ناں رکھیا تاں کہنا اوہ میں رکھیا، کسے دا شعر آ تاں اوہ خراب کرنا۔ نہ کرو ویرے، بندے بنو۔ تسیں سارے میرے توں جونیئر جیہڑے، اوہناں نوں کہہ رہیا۔ وڈا تاں اکو ہی آ، حافظ امجد، اوہنوں وی میں شہزادے نوں جونیئر ہی سمجھدا، پیار کردا میرے نال۔ باقی تاں سارا پاکستان ہی میرے توں جونیئر ہے کمنٹیٹر۔ لو you ویرے، بندے بنو سارے۔ تاں سجاد گجر دا ناں جد پاور گجر رکھیا سی، ایہی میں رکھیا سیگا۔ ایہہ پرانیاں گلاں ہو گئیاں۔ سجاد گجر نے اپنا ہونا بنایا اور میرا چھوٹا ویر مقبول گجر۔ گجر، ایہہ جیہڑا سیٹ تہاڈا وی ہوندا سی، کمال دا سیٹ۔ ایہہ ایہناں نوں میں 75 کلو دے ویٹ توں، 70 کلو دے ویٹ توں کھڈایا ہویا۔ ایہہ سارے تسیں کہہ سکدے او کہ استاد ندیم، ایہہ ہتھیں پالے ہوئے بوٹے آ۔ کہندے نا، پوٹیاں نال پنیری گڈھیے، بن جاندے نیں رکھ۔ پوٹیاں نال پنیری گڈھیے، بن جاندے نیں رکھ۔ جد ایہہ رکھ نیں چھاواں دیندے، کٹے جاندے دکھ۔ تے ہس دنداں دی پریت اے دنیا، پارس ہاسے ونڈیے۔ لوبھ تاں لالچ ڈھڈ چوں کڈھ کے، رکھیے پیار دی بھکھ۔ لوبھ تاں لالچ ڈھڈ چوں کڈھ کے۔ بھائی، لوبھ لالچ نہ ہووے، بندے وی بھار مندے آ۔ جدوں تسیں اپنا بھار آپے ای گوا لینا، فیر کسے نئیں مننا۔ جناب، میرا ویر شہزادہ مالن شاہ والا، پت پنجاب دا، کاکا گجر۔ گجرا، لو you اے۔ ایہہ تیرا میرا کوئی پچھلے جنم دا ای سنگت اے۔ آ گئے جی بندیشہ رائل بیلجیم میٹرو، چودھری شہباز علی بندیشہ۔ ایس سال کینیڈا جیہڑا 2025 کبڈی سیزن ہویا، میرے نال ای بندیشہ صاحب، اور ٹورنٹو توں لے کے کیلگری، وینکوور، سری، بی سی، بندیشہ صاحب نے جیویں پاکستان دے وچ نام بنایا، کینیڈا دے وچ وی رب نے بہت زیادہ عزت دتی، بہت زیادہ مان دتا، کیونکہ عزتاں رب دے۔ دوئی ٹیم we آ جاوے جی۔ مزمل بوٹا رائل کنگ، مزمل بوٹا رائل کنگ۔ بھائی سارے شیر بولنے، چھڈنا ای کوئی نئیں، آ جا۔ میں اج چودھری حاجی ریاض حسین بریار نمبردار، ایہناں دے سدے تے آیا ویرے، اپنا 110% دے کے جاؤں گا، باقی ہوندا نصیب دا ای اے سارا کجھ۔ 169 ایل والے ویراں واسطے اچیچے طور تے کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دیو، پارس کدے زندگی چ دھکا نئیں او جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ پیار پریتاں دے کھیڈ آ سارے ویرے، غصہ تاں آپاں کدے وی نئیں کسے دا منیا۔ پیار پریت اے، ساڈی جان بھاویں منگ لوے، تلی تے حاضر اے۔ جناب، ساڈے لہندے پنجاب دے وچ کبڈی دے حوالے نال میرا وی کبڈی پروار آ، سارے میرے ای بھرا آ، کھڈاری آ، آفیشل اے، کمنٹیٹر آ، سارے میرا ای پروار آ۔ اک گل اسیں بہت ماڑی کردے آں ہمیشہ ای کہ گھر والے نے اینے روپئیے لائے ہوندے آ، اینے جی سدے ہوندے آ، اینے پروہنے سدے ہوندے آ، آپاں دیر توں دیر توں دیر کری جانی ہوندی۔ نہ ویرے، انج نہ کریا کرو۔ ایتھے میں دیکھ رہیا کہ مقبول گجر میرا چھوٹا ویر، سجاد گجر میرا چھوٹا ویر اور چودھری ریاض حسین بریار نمبردار ہوناں دے چھتر چھاویں جیہڑا اج دا کبڈی میلہ ایہہ، میں دیکھ رہیا ٹیماں بڑے ٹائم نال آؤن ڈئیاں۔ سجاد جی، اوہ داتا صاحب دیگاں دوگاں تاں نئیں دتیاں؟ اونج تاں نئیں ایہہ چھیتی آؤنے والے۔ ہاں، بندیشہ رائل بیلجیم میٹرو اور مزمل بوٹا رائل کنگ۔ بھایا آ جاؤ یار، استاد فاری جی آ جاؤ۔ بسم اللہ جی، آ گئی ٹیم جی، بندیشہ رائل بیلجیم میٹرو۔ آ جاؤ جی، بندیشہ رائل بیلجیم میٹرو، چودھری شہباز علی بندیشہ صاحب آئے۔ اج دا سٹار اے شہباز پاڈا بھائی، ہن تاں ناں بولدا پاڈے دا۔ پاڈے نوں رب نے جیویں رنگ لائے آ۔ بندیشہ رائل بیلجیم میٹرو، بھا جی سکھا مان جی، جناب بلال بندیشہ جی، مرزا مجاہد صاحب، بلال ڈھینڈسا، جناب ساڈے چاچا اختر سدھو، ندیم راشد سانسی ہونی، جناب چودھری عاطف یعقوب چیمے ہوناں دی کلب ایس ویلے گراؤنڈ وچ انٹر ہو رہی اے۔ نبیل بندیشہ، ایس ویلے ساڈا بندیشہ رائل بیلجیم، عامر شکیل بندیشے دا شاگرد اور بندیشہ رائل بیلجیم میٹرو۔ بھائی تاڑیاں نال سواگت کرو ذرا چار والیو، پنڈ والیو، پتہ لگے کبڈی نال پیار کردے آ تسیں۔ شہباز پاڈا، نبیل بندیشہ، احمد رضا شرفی، راجہ حبیب کیانی، آ دیکھ ڈھلوں آ گیا ویرے صاحب، حافظ زین راجہ آ گیا، علی وڑائچ لاہوریا آ گیا جی، سکھا مان جی دا کلب، بندیشہ رائل بیلجیم میٹرو۔ آ جی مزمل بوٹا جی، اپنا کلب لے کے آؤ ویر جی گراؤنڈ دے وچ۔ اللہ پاک جنت چ گھر کرے مزمل بوٹا، اوہدے ناں تے جیہڑا کلب اے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ آہی منڈا آ گیا۔ او تاڑیاں مارو وڑائچ واسطے۔ او کینیڈا چ ایتھوں رولے پیندے آ، کینیڈا دے وچ ایہدے توں رولے پیندے کہ ساڈی کلب ولوں کھیڈو گا، ساڈی کلب ولوں کھیڈو گا۔ ایس سال بھا جی سکھا مان جی، National Kabaddi Association of Ontario, National Kabaddi Association of BC جناب بندیشا رائل بیلجیم میٹرو بھاجی سکھا مان جی ولوں، گورے دھنوئے ہوناں ولوں ستا چاہل جناب اوہناں دی کلب ولوں۔ ایہہ ایس سال کینیڈا سیزن دے وچ تہانوں نظر آؤگا۔ گورا دھنوآ جی، ستا چاہل جی، جناب بھاجی سکھا مان جی اور جس گوشل ہوناں دی کلب بندیشا رائل بیلجیم میٹرو ولوں ایہہ منڈا تہانوں۔ حیدر ڈھلوں آ گیا منڈا، ڈھلواں دا لاہوریا، او میرا بھتیج آیا۔ آ جی سیف اللہ آ گیا، کلیم اللہ دا بھائی۔ لو جی آ گئی مزمل بوٹا رائل کنگ بھایا جٹ تے فاری گجر۔ ایڈا سوہنا کمبی نیشن اے ساڈے لہندے پنجاب دی کبڈی دے وچ، ایہناں دوناں دی ہنساں دی جوڑی اے، بھایا جٹ تے فاری گجر۔ او اس ہنساں دی جوڑی واسطے تاڑیاں مار دیو ذرا۔ بھایا جٹ، فاری گجر۔ او بندیشا صاحب، عثمان بندیشا جی آ جاؤ، آ جاؤ چودھری عثمان بندیشا۔ مزمل بوٹا رائل کنگ عمران چودھری آف USA Sacramento, جناب اوہناں دی کلب ایس ویلے میدان دے وچ۔ جناب ہنساں دی جوڑی دا سواگت اے۔ ویس موٹی، مزمل سندھو، رانا مہری 40 والا، ملک نعیم ہوناں دا کھڈاری۔ اور آ گیا سب توں پچھے، آ گیا شوکت آ سپا۔ تاڑیاں مار دے چاچا کالیو۔ آ ویرے دیکھ خرچے بولن ڈئے آ لمبرداراں دے۔ دیکھ وڈا میچ اے۔ آ سارے ای وڈے کھڈاری سد لئے آ گراؤنڈ دے وچ۔ شوکت سپا والا آ، ٹاپ the جاپھی علی وڑائچ لاہوریا، کامی مہری۔ دیکھ ویرے ایس ٹائم تگڑا کم ہونا اے۔ بندے نا ذرا گراؤنڈوں آپاں باہر آ جائیے۔ بھائی جیہڑے بندے، اوہ اک لفظ آپاں بولدے آں، بہت غلط لفظ، آپاں کہندے فالتو بندے باہر آ جاؤ۔ فالتو کوئی نہیں ہوندا، آپے ای باہر آ جاؤ۔ اج جیہڑا اتلا میچ ہونا اے رائل کنگ USA، جناب اوہ کلب جنہے پوری دنیا چ ساڈا ناں بنایا، عزت بنائی، رائل کنگ USA۔ S سال کینیڈا جدوں گئے سی نا، میں وی ایہدے نال سی۔ ایہہ روز ڈاؤن ٹاؤن جاندا سی۔ ایہنوں میں پچھیا بئی توں روز ڈاؤن ٹاؤن کی جاندا؟ کہندا، بھا جی ایتھوں گئے، ہن ڈاؤن ٹاؤن تاں دیکھنا۔ شاہد پترا فخر اے ساڈا، تاڑیاں مارو شاہد پترے لئی۔ اج کبڈی جگت دا وڈا مل، وڈا ناں جھوٹا، بلال اسلم گل، رائل کنگ USA دے کپتان، اوہناں ولوں موٹر سائیکل نال مان سمان ہو رہیا اے 125 دا۔ میں کدوں کہنا 70 نا، 125 نال ای ہوؤگا۔ جناب، اج بلال اسلم گل ولوں، چودھری شہباز علی بندیشہ صاحب آیو ذرا، دو چار وچار ساڈے نال سانجھے کریو۔ چودھری شہباز علی بندیشہ صاحب، بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب دے کوچ اور انٹرنیشنل کوچ، پوری دنیا چ جھوٹے دا نام بولدا۔ چودھری شہباز علی بندیشہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب توں پہلے تے اعجاز پارس نوں پتہ ای نہیں بئی میں کیہڑی گل کرنی، تسیں دس دیندے۔ کیونکہ مینوں ایتھے آیاں کافی بندیاں پچھیا، کمیٹی نے وی، عبید اللہ راجپوت کیوں نہیں آیا؟ عبید اللہ راجپوت اوہ پلیئر آ جیہڑے دوئے پلیئراں طرح کدی نخرہ نہیں کردا بئی میں میچ نہیں کھیلنا۔ اوہنوں ایڈی وجہ وی نہیں، تہاڈی دعاواں دی لوڑ آ۔ جو اوہدے حالات آ، اوہنوں ڈاکٹر نے کل لاہوروں چیک کرا کے آیا، بیڈ ریسٹ دسی اے۔ ایڈا مسئلہ نہیں گا، لیکن اوہ اپنے آپ نال جے دھکا کرے گا تے بہتا مسئلہ اے۔ تے میں ای اوہنوں کہیا بئی توں ریسٹ کر، کیونکہ اوہ مندا نہیں سی۔ اوہ کہندا سی میرا کھیلن نوں دل کردا۔ اوہ ہر تھاں کھیل رہیا، تہانوں پتہ اے۔ اور مطلب اوہ اس پوزیشن چ وی نہیں گا، لیکن فیر وی اپنی اوہ عوام دی چاہت دے نال کبڈی دکھاؤنا چاہندا۔ میں ایز اے استاد اوہنوں روز لڑدا بئی توں اپنے آپ نوں صحیح کر۔ تے راتیں اوہ لاہور ڈاکٹر صاحب نوں دکھا کے آئے، اوہناں نے وی آکھیا بئی توں کوئی ہفتے 2 ہفتے بیڈ ریسٹ کر، اللہ خیر کرے گا۔ تے اوہدے لئی دعا کریو، اس کر کے نہیں آیا۔ اور اوہ تہاڈیاں محبتاں دا اوہناں نوں پتہ اے، اوہ کتے وی نہیں عوام دا دل توڑنا چاہندا۔ اوہ ہر تھاں اپنی کبڈی دکھاؤنا چاہندا، لیکن کجھ مجبوریاں ہوندیاں۔ دعا کریو اوہدے لئی۔ ہاں جی، شہباز علی بندیشہ صاحب کوچ اور استاد محترم عبید اللہ راجپوت جن جاپھی۔ جناب، ہاں جی، کوچاں توں علاوہ ویرے کوئی گراؤنڈ دے وچ نہ ہووے۔ جن جاپھی عبیداللہ راجپوت دے حوالے دے نال اوہناں دے استاد محترم تہانوں دس رہے سی کہ اوہدی ڈاکٹر نے بیڈ ریسٹ دسی اے، اللہ پاک سکھ رکھے۔ لو جی، سیٹ کھڑ گئے آ۔ بندیشہ رائل بیلجیم میٹرو، ساڈے چوہدری بلال بندیشہ، مرزا مجاہد صاحب، بلال ڈھینڈسا، جناب ساڈا بہت ہی پیارا بھائی چوہدری ندیم راشد سانسی صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، جناب عاطف یعقوب چیمہ صاحب، اوہناں the club S ویلے، چوہدری عثمان بندیشہ صاحب، دوئے پاسے ویرے ساڈا شہزادہ بھائی رائل کنگ مزمل بوٹا، رائل کنگ عمران چوہدری، اک جھوٹا کبڈی پروموٹر، وڈا ناں۔ لو جی، دونے سیٹ کھڑ گئے۔ کاشی بلوچ کینیڈا 2025 سیزن دے وچ شاہد پترا تے کاشی بلوچ دوناں نے سرا کرایا ویرے، بلے بلے کرا کے آئے۔ اور بلال اسلم گل، کپتان رائل کنگ USA، شبا تھیاڑا، سربجیت سنگھ شبا تھیاڑا جی، یوا سٹی USA والے، اوہناں the club. اور سانوں مان اے ویرے کہ اس کلب نے بلال اسلم گل دی قیادت دے وچ ورلڈ کپ جتیا نیوزی لینڈ والا۔ سانوں مان رہوگا ہمیشہ، جد تک کبڈی دا اتہاس لکھیا جاؤگا، بولیا جاؤگا بلاریاں دے راہیں، ایہہ گل ہوندی رہوگی کہ بلال اسلم گل نے نیوزی لینڈ دے وچ ورلڈ کپ جیتو ہویا۔ اور پاکستان واسطے یوا سٹی USA والیاں دا ساریاں دا بہت زیادہ شکریہ، بہت زیادہ گہ گڈواں دھن واد۔ لو جی، پہلا میچ ہون لگا سٹارٹ۔ حاجی محمد ریاض بریار لمبڑدار، سوہنا پت بریاراں دا، جنہے اپنے پیار، محبت، ستکار دا ایہہ ثبوت دتا سچے سچے پنجابی ہونے دا۔ کہندے نا، پنجابی مالوے دا ہووے، ماجھے دا ہووے، دوآبے دا ہووے، نیلی بار دا، ساندل بار دا، نویں بار دا، پرانی بار دا، پنجابی کسے کونے کھونجے دا ہووے، امی پنجابن ہووے، ابا پنجابی ہووے، اوہدے DNA دے وچ، اوہدے لہو وچ کبڈی ہوندی اے۔ اور بریاراں دے اس سوہنے پت حاجی محمد ریاض بریار نمبردار صاحب نے اج سرا کرایا ہویا۔ بھائی، میں ایس علاقے دے بندیاں نوں دسدا جاواں، ایتھے کبڈی گھٹ ہوندی، اوس پدھر دی نہیں ہوندی کہ آہ جیہڑیاں ٹیماں آئیاں نا، ایہناں دے خرچے کنے کو ہونے آ، تہانوں اندازہ وی نہیں ہونا۔ ایہہ سارے سپر سٹار کھڈاری، شوکت سپاں والا، جنہوں رب نے اوہ مان دتا کہ ویرے لہندے توں چڑھدے، انڈیا توں کینیڈا تک دنیا پاگل کیتی ہوئی اے، فین کیتی ہوئی اے شوکت سپاں والے نے۔ رب سوہنا ایہنوں بری نظر توں بچاوے۔ شاہد پترا، ملکہ ہنس والا، ہاں شاہد، برمپٹن، CA centre Brampton the ground, شاہد پترے دیاں ریڈاں تے میری کمنٹری۔ اوتھے جد ہوندی سی نا گل کہ ملکہ ہنس، جتھے پیر وارث شاہ نے بہہ کے ہیر لکھی اے، اوس دھرتی دا شاہد پترا اور بلال اسلم گل ہوناں دا بڑا مان ودھایا 2025 کبڈی سیزن کینیڈا دے وچ۔ اللہ کرے 26 دے وچ وی سرا کراوے۔ لو جی سکھیے، اک دعا کر لئیے، میری خود دی لکھی ہوئی ایہہ دعا، اور اس دے نال انشاءاللہ میچ شروع ہوندا کہ پہلا پوائنٹ 1.5 ہوؤگا۔ 20-5-20 اور پہلا پوائنٹ 1.5۔ ٹھیک ہو گیا پاور جی۔ واٹر بریک 10 منٹ توں بعد۔ پوائنٹ لکھن والا آ جاؤ بھائی۔ اللہ جی، سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا، ہتھ بنھے تیرے اگے، بیڑی ساڈی بنے لگے، لوڑ دی نہ تھوڑ دئیں، ٹٹیاں نوں جوڑ دئیں، ویراں چ پیار ہون، انکھی جے یار ہون، ماپیاں دی خیر ہووے، بھیناں دی نہ اکھ رووے، مجھیاں تاں بیلے ہون، سجناں دے میلے ہون، کھالے کنڈھے ٹاہلی ہووے، اتے گاؤندی لالی ہووے، بلبلاں دے گیت ہون، پریم دے سنگیت ہون، حقہ گڑ گڑ ہووے، تایا کوئی گل چھوہوے، مت لبھے گلاں وچوں، سیپ لبھے چھلاں وچوں، راوی تاں چناب وسے، بلھے دا پنجاب وسے، متراں دا کٹھ ہووے، بجھی پوری ٹھٹھ ہووے، پنڈ چ کبڈی ہووے، ٹوہر جیہی کڈھی ہووے، بدھی آپاں پگ ہووے، شریکے لگی اگ ہووے، تاں پارس دیاں گلاں ہون، پریم دیاں ولاں ہون۔ علیم گجر، لے وی لاڑیا قائم ہو جا ذرا۔ ہاں، ساڈا نوجوان کھڈاری مزمل سندھو، عثمان بندیشہ صاحب، تہاڈیاں محبتاں، کبڈی نال تہاڈا پیار، تہاڈی پریت۔ واٹر بریک 10 منٹ بعد ہوؤگی۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ لے وی حیدر ڈھلوں، ہو جا ریڈی پت۔ منڈا ایس ویلے چوٹی دے سٹاپراں چ نام بولدا اے۔ ہاں، رانا عطا قائم ہو جا ذرا۔ رانا عطا ساڈا سانجھا پنجاب ولوں وی کھیڈدا اے۔ چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، اور حاجی خورشید عالم سندھو صاحب دی کلب ولوں۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ کہ سانوں، لو جی، میچ شروع ہون توں پہلے ماسٹر جی روکیو ذرا، اک دعائے خیر کر لئیے جنے وی ساڈے مرحومین اوہناں واسطے، اور دعائے خیر سارے بھائی اول آخر درود شریف پڑھ کے اک واری الحمد شریف، تن واری قل شریف سارے بھائی پڑھ لو۔ اللہم صل علی، صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید صلی اللہ تعالیٰ علی حبیبہ خیر خلقہ محمد وآلہ وبارک وسلم۔ رب سوہنا، جیویں حاجی محمد ریاض بریار نمبردار صاحب نے ایہہ پیار نال، پریت نال، محبت دے نال حاجی صاحب نے ایہہ ایونٹ کرایا اور جس بھلے کم لئی کرایا، منوں صاف ہو کے، ڈھڈوں صاف ہو کے، تہاڈے علاقے واسطے ایہہ رب دی نعمت ہے۔ کیونکہ بھلا جی ویرے کیہڑا اک علاقے چ ہووے نا، اوہ علاقے دا مکھ مہاندرا بن جاندا، برادری دی پگ بن جاندا، علاقے دی پچھان بن جاندا۔ حاجی ریاض بریار نمبردار صاحب اس علاقے دے متھے دا ٹکا ہے، اس علاقے دی پگ ہے، چدھرا ہے۔ ویرے رب سوہنا ایہناں نوں چڑھدی کلا چ رکھے۔ اور کوچاں توں علاوہ ویرے کوئی بندہ وچ نہ ہووے۔ میچ کراؤ جی بھائی جی سٹارٹ۔ بندیشہ رائل بیلجیم میٹرو، حافظ زین راجہ، علی وڑائچ لاہوریا اور احمد رضا شرفی نال سیف اللہ جٹ، حیدر ڈھلوں۔ ایہہ بندیشہ رائل بیلجیم میٹرو۔ بھا جی سکھا مان جی، مرزا مجاہد، چوہدری بلال بندیشہ صاحب، بلال ڈھینڈسا جی، جناب چوہدری ندیم راشد سانسی صاحب، جناب ریحان سدھو جی، چاچا اختر سدھو جی، عاطف یعقوب چیمہ، آصف یعقوب چیمہ ہوناں دی، چوہدری نصراللہ ڈھلوں ہوناں the club S ویلے، اور دوئے پاسے عمران چوہدری، the one and only. Chaudhry عثمان بندیشہ صاحب، میچ کراؤ جی سٹارٹ۔ پہلا پوائنٹ 1.5 دا ہونا اور 20-25۔ لو جی، پہلی ریڈ لئی شہباز پاڈا۔ ہاں جی، شہباز ورک پاڈا، چوہدری شہباز بندیشہ جی، سکھا مان جی۔ لو جی، تاڑیاں مار دیو، پہلی ریڈ آ گئے شہباز ورک پاڈا۔ الطاف بٹ دھاروال والا دا شاگرد دیکھ، قد مدرا پیٹھا سریر ہے۔ شوکت سبا والیا دیکھ، آ دیکھ ٹکر ہو گئی ویرے ایس ٹائم کامی دا، لیکن پوائنٹ جوڑدا ہے شہباز ورک پاڈا، پوائنٹ the وادھا کر گیا ہے۔ چل بھئی، اگلی ریڈ لئی آ گیا۔ لے بھئی، تاڑیاں نال ذرا سواگت کرو۔ آ گیا کاشی بلوچ امرائے والا۔ بولدا ہویا تابا ایس ویلے میدان دے وچ۔ سجی کنی حیدر ڈھلوں، کھبی کنی علی وڑائچ۔ آ وچالیوں ماریا ٹچ اور کھالا بدل خالد حسین ہے۔ کھالا بدل برانڈ میچ ریفری کہندے آ، پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا ہویا، کاشی بلوچ امرائے والے دے کھاتے پوائنٹ the وادھا ہویا۔ مزمل بوٹا رائل کنگ اور مورے بندیشہ رائل بیلجیم میٹرو، نبیل بندیشہ، عامر شکیل بندیشے دا شاگرد، بندیشہ رائل بیلجیم میٹرو ولوں ایس ویلے تیار بر تیار۔ چل ببر شیرا۔ اور بھائی، بہت زیادہ چانس ہے کہ ایس سال کینیڈا سیزن تہانوں نظر آؤگا۔ کھبی کنی رانا مہری 40 والا، جتھے رانا حبیب خان ہوئے، ملک نعیم ہونی ہوئے، بڑے تگڑے تگڑے کھڈاری، جھوری سودی ہونی، اوس چک دا ایہہ منڈا۔ دیکھ ذرا، آہ دیکھ ذرا، شوکت سبا والے نال ٹکر اور پوائنٹ جوڑدا ہویا۔ بھائی، تاڑی توڑی مار کے رکھنی، پتہ لگے۔ آہ جیہڑے خرچے خرچے آ، اوہ حاجی محمد ریاض بریار نمبردار ہوناں نے ڈھیر کیتے ہوئے آ۔ تسیں بس پیار پریت تاڑیاں نال سانجھے کردے رہنا۔ اگلی ریڈ لئی آ گیا رانا عطا۔ آ گیا جی رانا عطا میدان وچ۔ چل ہاں، منڈا رانے دا رحمان عطا۔ ایس ٹائم سجے ڈول کے سکھاں دی کبوتری آ۔ کل غوثیہ کپ دے وچ منڈا بیسٹ ہویا۔ آ لگا حافظ زین راجہ لگ گیا۔ حافظ زین راجہ۔ چل ہاں چل دے رحمان عطا، حافظ زین راجہ۔ آ سجی کنی ڈاج دتی آ، پوائنٹ the کیتا وادھا۔ پوائنٹ رحمان عطے دا، خالد حسین دی مثل۔ آ گیا جی دوئے پاسے منڈا فیر میدان وچ تیار بر تیار ہے۔ دیکھ بالکل ایس ٹائم گروندر پہلوان کالواں والا دل کا سٹائل ہے۔ کچھا ٹنگیا منڈے نے، کھلار گیا باہاں۔ شوکت سبا والا، مزمل سندھو۔ اور فضل حق گجر انٹرنیشنل میچ ریفری کہندے پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے، بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھاتے جڑدا ہویا۔ چل بھئی، آ گیا منڈا ایس ویلے چاند، آ گیا رانا چاند ایس ویلے میدان۔ دیکھ ذرا چاند دی سپیڈ دیکھ ذرا، چیک کر ذرا۔ آ دیکھ ذرا، 11 کےوی دے کرنٹ بھرے ہوئے جسیاں دے وچ مورے چار سٹاپر کھڑے آ۔ آ دیکھ حافظ زین راجہ، وسیم راجہ جی، دیکھنا ذرا، پوائنٹ ہو گیا ایس ویلے رانے چاند دے کھاتے۔ میاں مانی رجانے والا تے تیار بر تیار اگلی ریڈ لئی حاجی محمد ریاض پریار نمبردار جی۔ ڈھیر ودھائیاں تہانوں، ایڈا ودھیا پربندھ کرنے تے، ایڈا ودھیا انتظام کرنے تے۔ کبڈی دے لہندے پنجاب دے سارے سپر سٹار اور چوٹی دے کھڈاری اور چوٹی دیاں ٹیماں ایس ویلے پجیاں ہوئیاں حاجی محمد ریاض پریار نمبردار ہوناں دے سدے تے۔ شوکت سپاں والے دی ٹکر ہوئی، دھون تے ہتھ رکھنے دی کوشش کیتی اے، پر پوائنٹ ایس ویلے مانی رجانے والا جوڑدا ہویا۔ پوائنٹ ہے جی ایس ٹائم بندیشہ رائل بیلجیم میٹرو دا۔ آ گیا کاشی بلوچ امرائے والا۔ چل ہاں کاشی بلوچ، دیکھ پٹ تے مار کے تھاپی۔ کاشی بلوچ دا بولے ہے دھاوا۔ آہندا سوہنے اونٹھ بلوچاں دے، کنڈ کیتی یار پنن، وس پا گیا سوچاں دے۔ دھکا مارے حیدر ڈھلوں، حیدر ڈھلوں، چل دیکھ ڈھلوا، ڈھلوا دیکھ ماپے لائے بہہ کے دیکھن دے نظارہ۔ کاشی بلوچ، اوئے ہوئے ہوئے، آہندے اری کڑاہی پھڑیا گٹا، مارے چھنڈے، پوائنٹ کاشی بلوچ امرائے والا پوائنٹ the وادھا کر گیا۔ دوئے پاسے آ گیا شہباز ورک، شہباز ورک پیڈا آ گیا ریڈ تے۔ چل ہاں شہباز ورک پیڈے دی ریڈ اے۔ ایس ٹائم دیکھ تھوڑا جیہا جھکیا، کھلاری مور بنیا۔ کیہڑا منڈا لیندا پنگا؟ مزمل سندھو، ایہہ اوہدے ہے۔ ایس ٹائم رانا مہری 40 والا، لیکن پوائنٹ۔ پاڈا جوڑدا ہویا ایس ویلے اپنی کلب دی خاطر مزمل بوٹا رائل کنگ دے کوچ عمران بھایا جٹ اور فاروق گجر جی۔ رانا عطا اک واری فیر 40 والا بولدا ہویا دھاوا منڈا ایس ویلے میدان دے وچ۔ رانا عطا، دیکھدے کیہڑا موہرے ہوندا اے۔ احمد رضا صرفی اور اوہ لگا ای وڑیچ، لاہوریا وڑیچ۔ آہ دیکھ بیر گیا، بیر گیا، جٹ دی گراری اڑ گئی، اڑ گئی جٹ دی گراری۔ دیکھ ذرا سکھا مان جی، مرزا مجاہد صاحب دیکھنا، بلال بندیشہ جی، تہاڈا شیر بیر اے، پر پوائنٹ رانا عطا جوڑدا ہویا۔ چوہدری عرفان اکرم وڑیچ کنگ آف کیلگری اور حاجی خورشید عالم سندھو ہوناں ولوں، سانجھا پنجاب ولوں وی ایہنوں جھوٹا 125 ملیا۔ جناب، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا۔ آہ دیکھو جی، نبیل بندیشہ ایس ویلے بھائی میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ آہ دیکھ وچالیوں لگا مزمل سندھو، پر پوائنٹ ایس ویلے نبیل بندیشہ جوڑدا ہویا اپنی کلب دی خاطر۔ سانھاں دے بھیڑ چل رہے اور چوہدری حاجی محمد ریاض پریار نمبردار جی، تہاڈے واسطے اچیچے طور تے کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں، تے 24 گھنٹے نشہ رہندا اپنے آ یاراں دا۔ پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ آہ دیکھ ذرا، آہ جوانی دا نشہ دیکھ ذرا۔ حافظ زین راجہ بیریا، گجراں دے شیر پت دے موہرے، علیم گجر، علیم گجر، فاروق گجر تے بھایا جٹ۔ پباں بھار ہو کے مان کردے ایس ببر شیر تے۔ ہنے ہنے تاں ویاہیا ہالے، نواں نواں لاڑا منڈا، ہالے کرنٹ پورے ای آ۔ دیکھ ذرا، آ گیا بندیشہ رائل بیلجیم میٹرو۔ آ گیا جی بندیشہ رائل بیلجیم میٹرو ولوں۔ شوکت سپاں والیا قائم ہو کے گل۔ غوثیہ کپ تے دھڑ دھڑ کرائی، شوکت سپاں نے بحث ہویا۔ آہ کیہڑا دیکھ ہو گیا شوکت سپاں والا موہرے۔ شوکت سپاں والیا دیکھ، دیکھ، لیکن پوائنٹ ہویا جی ایس ٹائم بندیشہ رائل بیلجیم میٹرو دا۔ چل بئی، آ گیا منڈا میدان تے شاہد پتھرا۔ آہی اے جیہنوں اج جھوٹا 125 دینا اے۔ بلال اسلم گل، کپتان رائل کنگ USA، بھا جی شبے تھیاڑے ہوناں ولوں۔ شکریہ جی۔ جناب، اوہ دیکھو جی، احمد رضا شرفی، شاہد پتھرا، سانھاں دے بھیڑ۔ آہا، شرفی نے لک دوالے باہاں کرتیاں۔ تاڑیاں یار مارو ذرا سارے۔ اور میرے لئی وی بھائی ڈھیر انعام اے۔ حاجی صاحب کولوں انعام لے جا کے شرفی۔ حاجی محمد ریاض پریار نمبردار جی، تہاڈیاں محبتاں دا، چاہتاں دا، سانجھاں دا بہت زیادہ شکریہ۔ لو جی، منڈا آ گیا مانی رجانے والا۔ مانی رجانے والا ایس ویلے بولدا ہویا دھاوا۔ اور ساڈے چیف آرگنائزر، مکھ سانبھو، مکھ پربندھک حاجی محمد ریاض پریار نمبردار جی، پریتاں سانجھیاں کردے ہوئے، کیونکہ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں پارس کنے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ دیکھ ذرا کاشی بلوچ، آ وڑیچ، لاہوریا وڑیچ، دھون تے رکھیا ہتھ۔ آ دیکھ ذرا کھبی کنی، سجی کنی بھاج۔ آ بلوچ تاں، ایہناں تاں سسی رولتی سی ویرے، کتھے ہتھ آؤندے آ۔ کاشی بلوچ امرائے والا، علی بلوچ دا بھائی پوائنٹ the وادھا کر گیا۔ شہباز پاڈا، منڈا ورکاں دا، ایس ویلے بولدا ہویا دھاوا پنڈ دھارووالی، جتھے الطاف بٹ we ہویا، جیہڑا کینیڈا تاں کھیڈ کے آیا اور ایہہ وی 25 والا سیزن کینیڈا کھیڈ گیا۔ آئی رانا کامی، آئی رانا کامی، آئی رانا کامی، چک لیا، چک لیا پاڈے نے۔ تاڑیاں مار دیو ویرے ذرا سارے، تاڑیاں ہون دیو، تاڑیاں۔ ہتھ ٹکا کے تاڑیاں مار دیو سارے۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم۔ اپنا انعام وی لے لیو۔ حاجی محمد ریاض پریار نمبردار، ساڈے پگ، ساڈی چدھرا، ساڈے موہری، ساڈے مکھ سانبھو، مکھ پربندھک، چیف آرگنائزر حاجی محمد ریاض پریار نمبردار، نمبردار جی تہاڈے واسطے، حاجی صاحب تہاڈے واسطے اچیچے طور تے کہ آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، اوتھوں پیر نہیں پٹدا جتھے سجن دین کھلار۔ ایہہ آ ریاض بریار، ریاض بریار پاسے دا سونا۔ جناب بہت ودھیا پربندھ کیتا ہویا اور حاجی صاحب نے سرا کرایا ہے۔ مقبول گجر، گجرا دیکھ تیرے وی جپھے میرے ہن تک سارے میموری دے وچ اے۔ آ گیا رانا چاند پنڈ بکیوا۔ ہاں بھائی جنٹل منڈا پکا کھیڈدا اے۔ دیکھ ایس ٹائم بولے ہاں دھاوا شیر بڑا جوہ دے وچ۔ احمد رضا شرفی، کیہڑا منڈا لیندا پنگا نئیں بڑا لاہوریا ہو گیا۔ چل تاں لاہور آلیا دیکھ، جٹا قائم ہو کے دیکھ ویرے۔ آ گیا ای چاند، دھکا مار لیکن پوائنٹ خالد حسین دی مثل، پوائنٹ رانے چاند ہا، تگڑا پوائنٹ جوڑدا ہا رانا چاند۔ آ گیا ایس ٹائم دوئے پاسے، چل ہاں ببر شیرا دیکھ، بول ہاں تیرا دھاوا۔ میدان وچ دیکھ چھوٹے چھوٹے قدماں نال آ نبیل بندیشہ، چل ہاں بندیشہ، مہری اور ویس موٹی، شوکت سپا والا، مزمل سندھو، کیہڑا منڈا موہرے ہوئے گا؟ آ لگے ویس موٹی، لطیف کاٹھا اور پوائنٹ ایس ٹائم میٹرو شہباز علی بندیشے دا ہو گیا ہے۔ دوئے پاسے آ گیا رحمان عطا میدان وچ۔ رانا عطا بولدا ہے دھاوا۔ دیکھ ذرا، ایس ویلے چار سٹاپر موہرے لائے ہوئے، سیف اللہ کلیم اللہ جٹ دا بھائی، چودھری مرید حسین جٹ دے شیر، چودھری غلام حسین جٹ دے شیر۔ آ دیکھ آہی منڈا، آہی اے شرفی۔ بھائی تاڑیاں تاں مارو ذرا، ایہہ ہکاں دے زور لگدے آ، ایتھے پتہ لگدا اے۔ کہندا جنہوں لگی کبڈی دی ہے جاگ مترو، اوہنوں لگے نیں عرشاں دے بھاگ مترو۔ ایہنے جانا ہے پیرس اولمپک توں وی اگے، ایہدی ہتھ پنجابیاں دے واگ مترو۔ اج دی کبڈی دی واگ حاجی محمد ریاض بریار نمبردار ہوناں دے ہتھ ہے۔ چل وی منڈے دا بولیا ہے دھاوا۔ تلا دیکھ ذرا، ڈکھنے دی کوشش کیتی مزمل سندھو نے۔ چشتیاں والا تلا جٹ ایس ویلے پوائنٹ the وادھا کردا ہویا بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھاتے۔ علیم گجر اک واری فیر چھولے چھولے پب دھردا ہویا، پٹ کھڑکاؤندا ہویا ببر شیر۔ آ دیکھ ذرا ٹکر ہوئی حیدر ڈھلوں دے نال۔ پوائنٹ کہندے جی آف لین دا ہو گیا۔ خالد حسین عرف خالہ بدل برانڈ میچ ریفری کہندے پوائنٹ جاف لین دا ہو گیا، جاف لین the point ہو گیا۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی ساڈے چیف آرگنائزر، ایہناں واسطے کہ ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں دکھ ہووے بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی۔ کدے گھاٹے وادھے سوچے ہی نہیں، گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی، نہیں رہے پگ سلامت پارس جی۔ ٹھیک ہے جی، پینڈنگ پوائنٹ ہو گیا۔ کامی، رانا کامی، مانی رجانے والا رانا کامی۔ آہا دیکھ ذرا، کٹ وڈھ دیکھ ذرا۔ آہا منڈا وی 2025 دا سیزن کھیڈ گیا رچمنڈ کبڈی کلب ولوں۔ جسونت سنگھ باسی، راجن باسی، گورو باسی، اربن کوسٹ والے، سٹیو دلے، جناب ساڈے سکھ پنڈھیر جی، چودھری ظہیر ماہل صاحب اور حاجی خورشید عالم سندھو صاحب دی کلب ولوں۔ پانی، واٹر بریک جناب، واٹر بریک۔ ساڈے اج دے چیف آرگنائزر، مکھ سانبھو، مکھ پربندھک، اج دی پگ اور ویرے اج دی کبڈی دا سہرا جیہڑا اوہ بریار، حاجی محمد ریاض بریار نمبردار صاحب دے سر ہے، جنہاں پلہ خرچ کے، جیب خرچ کے، ایہہ بھائی ایہہ کالجیاں نال خرچ ہوندے پیسے۔ اوہ میں کہندا ہوندا نا سکھی کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں۔ پارس بانہاں وچ ہونا ٹل چاہیدا، تاں اوکھا کم ہوندا چدھرا کرنی۔ جیب نہیں ایہدے لئی تاں دل چاہیدا، جیب نہیں ایہدے لئی تاں دل چاہیدا۔ وڈے دل والا ساڈا، کہندا ہاتھی دے سر جیڈا دل آ ساڈے حاجی محمد ریاض بریار نمبردار جی، چیف آرگنائزر، سرا کراؤندے ہوئے جناب۔ اور میچ بھائی پہلے واٹر بریک تے سکھی پوائنٹ دسیں ویرے کی ہوئے آ۔ پوائنٹ شیئر کریو جی، مہربانی۔ پوائنٹ بھا جی شیئر کریو جی۔ جیہڑا بندہ پوائنٹ لکھن ڈیا نا ویرے، پوائنٹ۔ چودھری لیاقت علی بریار صاحب، بریار جی بہت زیادہ شکریہ، بریاراں دے ٹبر دا ساریاں دا بہت زیادہ شکریہ۔ سارے بریاراں دا بھائی جی بہت زیادہ شکریہ۔ اچیچے طور تے جناب ساڈے چیف آرگنائزر حاجی محمد ریاض بریار نمبردار جی اور ایہناں دے پورا پروار لمبڑداراں دا، جنہاں نے ایہہ بھائی اک پروار دی، اک گھر دی کھیڈ ہے۔ اک گھر نے سارا پلہ خرچ کے، جیب خرچ کے پاکستان دی ٹاپ دی کبڈی جیہڑی اوہ مینج کیتی ہوئی ہے۔ پوائنٹ ویرے دسنے آ ساڈے پاور گجر جی، اور میں ویرے تہاڈے نوں اعلان کردا جاواں۔ سجاد گجر، ساڈا پاور گجر۔ ویرے، اللہ پاک نے ہمیشہ ہر میدان چ عزت دتی اس بائی نوں۔ ہاں جی، مزمل بوٹا دے 8 ہے تے 15.5 ہے بندیشہ۔ ہاف ٹائم چ دیکھیا جائے کیہڑا پوائنٹ پینڈنگ ہے۔ بھائی ساڈے سجاد گجر نوں، پاور گجر نوں اللہ نے بڑے مان دتے آ۔ اس عزت چ ہور وادھا رب نے کیتا کہ 28 اپریل نوں انشاءاللہ صدارتی ایوارڈ دے نال مان سنمان ہو رہیا۔ لے بئی جنہاں نے اعلان سن لیا، اوہنوں قسم لگے، تاڑی آؤن دیو سارے سجاد گجر واسطے۔ صدارتی ایوارڈ رب سوہنا، ایہہ مان رب دیندا۔ کہندے نا، رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال، راجے کھیلے مہر سائیں دی، پا دیندی ہر سدھی چال۔ کاشی بلوچ امرائے والا، حیدر ڈھلوں، او سیف اللہ جٹ لگا، ہچکے لگا جٹ پورا کڑوا، پر دیکھ پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا کاشی بلوچ امرائے والا۔ ہاں جی، پوائنٹ ہویا جی ایسا مزمل بوٹا رائل کنگ۔ آ گیا شہباز ورک پاڈا پنڈ دھاروالی۔ ہاں چوہدری شہباز بندیشہ جی، دیکھیو اپنے شاگرد دی کھیڈ۔ ایس ٹائم قد مدھرا پیٹھا سریر اے۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں۔ توں بانہاں انج کھلاردا ایں جیویں پنکھ کھلارے موراں نے۔ آ لگا ای کم ای لگا ای۔ ایس ٹائم ٹٹ کے سڑ کے دیکھ۔ چل چل پاڈیا دیکھ، پاڈیا دیکھ۔ دیکھ ہو گئی ٹکر اور پوائنٹ ہویا جی ایس ٹائم۔ تاڑی مارو یار، دوناں واسطے تاڑی مارو۔ بھایا کتھے؟ بھئی تیریاں توپاں ہن تاں چلن نا، ہو نہیں سکدا۔ ہاں جی، آ گیا رانا چاند۔ رانا چاند میدان دے وچ ایس ویلے، دیکھ ذرا، عامر رضا شرفی، سکھا مان جی، آئے ہائے ہائے، سکھا مان جی، مرزا مجاہد، بلال بندیشہ جی، بلال ڈھینڈسا جی، ریحان سدھو جی، چاچا اختر سدھو، ندیم راشد، سانسی عاطف یعقوب چیمے ہوناں دا مان۔ آ گیا نبیل بندیشہ ایس ویلے، چوہدری نصراللہ ڈھلوں ہونی۔ آ دیکھ، آ گیا میدان دے وچ نبیل بندیشہ، بانہاں کھلاریاں، چڑھدی جوانی اے، ببر شیر کھڈاری اے، وڈے سپنے، وڈیاں آساں لائیاں ہوئیاں، رب سوہنا آساں پوریاں کرے۔ آ دیکھ ذرا مزمل سندھو، رانا میری 40 والا لگا، دیکھ ذرا۔ ایہہ منڈا سرے دا، سرے دا، سرے دا سٹاپر اے، سرے دا سٹاپر اے۔ آ پر پوائنٹ ایس ویلے نبیل بندیشہ جوڑدا ہویا۔ بندیشہ رائل بیلجیم میٹرو لئی۔ رانا عطا آ گیا۔ چل ہاں رانا عطا، ایس ٹائم منڈا رانے دا رانا عطا آ گیا میدان وچ۔ دیکھ شولے شولے قدماں دے نال پاؤتا دھاوا۔ دیکھ رانا تیری کبڈی، دیکھ ایس ٹائم کھلاریاں بانہاں حیدر ڈھلوں۔ آ دیکھ پوائنٹ ہویا ایس ٹائم رانے عطے دا۔ پھڑنے ہوندے اوکھے، اڈویں سپ سہے دا نک شیر دا، لکھ کبوتر چینے۔ پوائنٹ رانے عطے دا۔ دوئے پاسے آ گیا طلحہ جٹ چشتیاں والا۔ طلحہ جٹ چشتیاں والا دیکھ کھلار کے بانہاں، بولیا ہاں دھاوا۔ شوکت سپاں والا، مزمل سندھو، آ کیہڑا منڈا ویکھ لیندا پنگا۔ ویس موٹی تاں میری، میری 40 والا لگے مزمل سندھو۔ مزمل سندھو ہویا موہرے ڈک پاؤن واسطے۔ دیکھ طلحہ جٹ، جٹ، جٹ کتھے ڈک ہوندا، پوائنٹ طلحہ جٹ دا۔ ہائے، دیکھ پٹ کھڑکاؤندا، پٹ کھڑکاؤندا کہ نہیں جٹ، دیکھ ذرا۔ آ چوہدری حاجی محمد ریاض پریار نمبردار جی، ودھائیاں تہانوں ڈھیر کہ ٹاپ the Pakistan دی کریم جیہڑی ہیگی کبڈی دی ساری، اوہ اج تہاڈے چک چ آئی اے۔ اوہ بریاراں نے نمبرداراں سوہنا پت جمیا اے، جیہنے سرا کرا تا اج۔ دس دتا اے کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں، سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، بہت زیادہ دھن واد۔ اوہ دیکھو ذرا، مانی رجانے والا میدان دے وچ۔ مانی رجانے والا، چل ہاں مانی رجانے والا ایس ٹائم۔ مانی رجانے والے دی بولدے ہاں دھاوا میدان وچ۔ دیکھ اگے چار جاپھی آ۔ چل ہاں مانی دیکھ، مانی دیکھ ایس ٹائم گٹھے لے گئے آ۔ شوکت سپاں والا ہو گیا موہرے۔ دیکھ کنڈا اڑایا، ٹنگی لائی اے۔ بجی کینچی چھڈیا، پھڑیا، پھڑیا، چھڈیا۔ مانی رجانے والا ہویا سجی کنی۔ دیکھ لاہ کے ماریا پرے، پوائنٹ مانی دا ہو گیا۔ مانی جیہڑا شوکت سپاں والے کول جاوے نا پت، رات نوں جا کے نا کوئی صدقہ خیرات دیندا۔ کل غوثیہ کپ جیہڑا ہویا، اوتھے وی بیسٹ ہویا، چھ سٹاپ کیتے اوتھے وی شوکت سپاں والے نے، فیصل آباد لائلپور۔ رانا چاند آ گیا میدان دے وچ۔ دیکھ ذرا سیف اللہ جٹ اے، عامر رضا شرفی، حافظ زین راجہ، علی وڑیچ لاہوریا، کینیڈا دی دھرتی تے سرا کراؤندا ہر سال ای۔ آ دیکھ ذرا سیف اللہ جٹ موہرے ہویا، کلیم اللہ جٹ دا بھائی، پر پوائنٹ ایس ویلے رانا چاند جوڑدا اے مزمل بوٹا رائل کنگ دے کھاتے۔ شہباز پاڈا اگلی ریڈ واسطے، بولدا ہویا دھاوا شولے شولے کہ تیری سن لئی میں بولی، ہن دیکھ میری کھیڈ، نی تیری گدھے وچ پھیری، میری پڑ وچ ریڈ، تیری گدھے وچ پھیری، میری پڑ وچ ریڈ۔ جیہڑا رانا مہری نال ٹکر ہوئی۔ رانا مہری بہت سوہنا کھڈاری اور منڈا بہت ای ساؤ سبھا والا۔ ملک نعیم ہوناں دا شاگرد، رانا حبیب خان 40 والے، میرا وڈا بھائی، وڈیاں محبتاں سنجوگ اوہناں دے، ایہہ سہایتا اور سانجھا کبڈی دے نال۔ رانا عطا ایہہ وی 40 والا۔ ہاں، رانا عطا 40 والا۔ رانا عطا آہندا، روک نہ توں جان دے مینوں گانہہ نوں، کدے مڑ کے نہ ویکھوں گا پچھانہہ نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ خالد حسین دی مثل، پوائنٹ ہویا رانے اتے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے ایس ٹائم منڈا تیار بر تیار نبیل بندیشہ۔ ایس ٹائم دیکھ ماپے دی دعاواں لے کے منڈے گراؤنڈ وچ اپڑے آ۔ اللہ توبہ کیتی آ، رب سجن کیتا یاد، میں بلھا تیز ہوا دا نی، تیری چنی نال لے جاؤں گا، میرے پچھے پچھے بھجیں گی، تیرے ہتھ نہ بلیا آؤں گا، میرے پچھے پچھے نٹھیں گی، تیرے ہتھ نہ بلیا آؤں گا۔ شوکت سپاں والا، شوکت سپاں والا، چاڑھا سپاں والیا۔ ایس ٹائم دیکھ شوکت ہو گیا موہرے ڈک پاؤن واسطے، لیکن بندیشہ دیکھ، بندیشہ آ گیا ای شہباز علی بندیشہ۔ پوائنٹ ہو گیا بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب دے کھاتے۔ حاجی محمد ریاض پرہیار نمبردار جی، سرا کرایا ہویا، بلے بلے کرائی ہوئی اے، کوکے جڑے ہوئے آ اور ویکھ ذرا بلے بلے ہوئی ہوئی اج اپنے پنڈ دے وچ۔ بریاراں نے سرا کرایا ہویا۔ کاشی بلوچ ہمراہ، دیکھ ذرا کھچ پٹی، احمد رضا شرفی بغل بھر لئی، دیکھ ذرا اور دیکھ ایس ویلے لک بھریا، پوائنٹ ہو گیا احمد رضا شرفی بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب دے کھاتے، چودھری شہباز علی بندیشہ دی کلب دے کھاتے، چودھری ندیم راشد سانسی جی، جناب چودھری بلال ڈھینڈسا، چاچا اختر سدھو جی، ریحان سدھو جی، عاطف یعقوب چیمہ، طاہر گاما، اوہناں دی کلب، سکھا مان جی، طلحہ جٹ چشتیاں والا میدان دے وچ۔ چل وی ببر شیرا، کہندا سادھ سان جٹ۔ او بھائی سن کے بریار جی، سادھ سان جٹ، تنے برے وگڑے، بہتے نہیں تپائی دے۔ سادھ سان جٹ، تنے برے وگڑے، بہتے نہیں تپائی دے۔ دیکھ ذرا آ گیا رانا چاند حیدر ڈھلوں، علی وڑیچ، دوناں کنیاں تے شیر پت کھڑے آ۔ وچالیوں حافظ زین راجہ لگا، ٹٹ کے لگا، پر صدقے جاواں۔ آ دیکھ ذرا، کہندا رستے پاہناں دے کدے نہیں بدل ہوندے، کجھیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، چودھری لطیف بریار جی، محبتاں پریتاں سانجھیاں کردے ہوئے۔ آ گیا مانی رجانے والا۔ مانی رجانے والا آ گیا۔ چل ہاں مانی، مانی رجانے والا دیکھ بولے ہاں دھاوا۔ دیکھ مانی رجانے والا کیہڑا منڈا لگدا، اوہ لگا ای ایسا مزمل سندھو، مزمل سندھو ہویا موہرے اور مانی رجانے والا دیکھ سوہنی بھا جا پوائنٹ the کردا ہے وادھا۔ پوائنٹ بندیشہ رائل بیلجیم میٹرو دا ہویا ہے۔ رحمان عطا فیر میدان وچ تیار بر تیار ہے کہ رب نے چاہیا تاں ہو جائے گا اک دن انج گریٹ، رت سریر سنبھالی رکھیں پورا پورا ویٹ، انگلش کھیڈاں توں ودھ ہونا چند کوڈی the rate. سچ آکھیا پنجابی پترا، توں اے جگ دا میٹ، تاہیوں ہویا جگ دیوانہ۔ احمد رضا شرفی دیکھ فرق بناؤندا ہے۔ چودھری لطیف بریار ہوناں کولے، حاجی محمد ریاض بریار نمبردار ہوناں کولے۔ احمد رضا شرفی اپنے نام پت لئی جانے آ۔ پیار، پریتاں، محبتاں، ایہہ پریتاں، ایہہ کبڈی ویرے گراؤنڈاں دے وچ جیہڑی ہوندی اے، ایہہ پیار پریت ودھاؤنے دا اک راہ ہیگا، جیہڑا اج راہ بنایا حاجی محمد ریاض بریار نمبردار ہوناں نے، پلے خرچ کے، جیباں خرچ کے، پگاں دے شملے اچے کیتے ہوئے آ۔ آہ دیکھ ذرا آ گیا شہباز پاڈا، سی اے سینٹر برمپٹن توں لے کے ڈیلٹا، کیلگری، ورنن، کیلونا، پورے کینیڈا دے وچ 2025 چ بھاجی سکھے مان دا مان ودھایا اس ببر شیر نے۔ آہ دیکھ ذرا رانا کامران کامی، آہ دیکھ منڈا بے رہیا، بے رہیا۔ آہ منڈا تہانوں پتہ ہے ایڈی چیڑی دا ہے، پر پوائنٹ ایس ویلے شہباز پاڈا جوڑدا ہویا بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھاتے۔ اگلی ریڈ تے علیم گجر اک واری فیر۔ چل علیم گجر، 172 شجمال والا آ گیا گجر میدان وچ۔ علیم گجر دا دیکھ بولے ہاں دھاوا، آہندا ہرا پائے تے چٹا چویا، ضد ویاہ کے چھڈی، پت گجراں دا پنڈ وچ آیا کھیڈن اج کبڈی۔ علی وڑائچ لاہوریا دے، وڈی ٹکر اے، وڈا جوڑ اے۔ پنجابیا تاڑی، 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 تاڑی۔ علیم گجر، علی وڑائچ لاہوریا، چل دیکھ پھاٹک لگ گیا جٹاں دا۔ اور پوائنٹ خالد حسین دی مثل، پوائنٹ علیم گجر جوڑدا ہویا۔ علیم گجر نے پوائنٹ the وادھا کیتا بندے مزمل بوٹا رائل کنگ دے کھاتے۔ بھایا جٹ، جٹا قائم ہو کے کھڑ۔ آہ دیکھ نبیل بندیشہ آ گیا میدان دے وچ۔ دیکھ ذرا ایس ویلے بندیشہ رائل بیلجیم میٹرو ولوں بولیا ہے دھاوا۔ ایس ویلے نبیل بندیشہ منڈے پنڈ والا۔ آہ دیکھ سجی کنی شوکت سپاں والا، کھبی کنی رانا میری 40 والا، مزمل سندھو۔ آہ دیکھ اویس موٹی، کیہڑا موہرے ہوندا؟ شوکت سپاں والے نال ٹکر ہوئی آ، دھون تے ہتھ رکھیا، دیکھ ذرا پکڑ بنائی اے۔ اوہی کنڈا، اوہی کنڈا، اوہ جیہڑا شوکت سپاں والے دا دا ہیگا۔ دیکھ ذرا ٹھل پا تی، کہندا تائیوں ڈک لئی اج تیری راہ سجنا، اسیں ڈک کے دکھا دینے ساہ سجنا۔ آ جا وی، حاجی محمد ریاض بریار نمبردار ہوناں کولے، حاجی محمد لطیف بریار ہوناں کولے اپنے انعام ویرے جیہڑیاں محبتاں پریتاں شوکت سپاں والے نال سانجھے کردے ہوئے کاشی بلوچ۔ کاشی بلوچ، چل ہاں کاشی بلوچ، نہ غم نہ سوچ۔ علی وڑائچ لاہوریا، کاشی بلوچ تے علی وڑائچ لاہوریا، چل ہاں لاہوریا دے ہے۔ کاشف بلوچ ہے سجی کنی، کھبی کنی ڈار ہے، دھون تے ہتھ رکھیا گاڈر ورگا دیکھ۔ اور پوائنٹ کاشف بلوچ جوڑدا، مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے واسطے۔ آ گیا طلحہ جٹ، آ گیا چشتیاں والا، طلحہ جٹ چشتیاں والا۔ اور واٹر بریک آ جی۔ ہاں جی، نہیں، ہاف ٹائم ہو گیا۔ پوائنٹ دا اک رولا سی، پاور گجر، صدارتی ایوارڈ یافتہ، فخر ساڈا، اور اوہناں نال فضلیا گجر، نمبر 1 میچ ریفری آف پاکستان، ڈیسیژن کرن گے۔ جناب، اتلیاں ٹیماں دونے آ جاؤ ویرے، اتلیاں دونے ٹیماں، بیڑا ناس کیتیوں میرے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ حاجی محمد ریاض پریا نمبردار جی، بہت بہت زیادہ شکریہ۔ اور اچیچے طور تے حاجی صاحب تہاڈے واسطے، حاجی صاحب تہاڈے واسطے، حاجی محمد ریاض پریا نمبردار جی، کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ یاریاں دے نشے ہوندے آ، یاراں نوں یاریاں دے نشے ہوندے آ۔ اچھا جی، بندیشہ رائل بیلجیم میٹرو 26.5 اور مزمل بوٹا رائل کنگ 18۔ بھایا جی، 8-7 نمبر تھلے ہیگے آ جناب۔ ودھیا پربندھ، شکریہ جی صاحب، بہت زیادہ محبتاں دا۔ حاجی محمد ریاض پریار نمبردار جی، اج ساڈے چیف آرگنائزر، مکھ سانبھو۔ کہندے نا، سہہ سہہ منجھاں ڈونگھے شوہ نوں لنگھ جاندے نیں تارو، تاں نھیری جھکھڑ توں نہیں ڈردے جیہڑے ہون اڈارو۔ تے جاگو میٹی کم نہیں آؤنی، اکھاں کھول کے رکھیے، اوس جھگے دی خیر نہ سمجھو سوں گئے جیہدے پاہرو۔ اج دے کبڈی دے جھگے دے پاہرو آ ساڈے حاجی محمد ریاض پریار نمبردار جی۔ ہاں جی، تہاڈے ول کھانا ہو گیا۔ بہت زیادہ شکریہ حاجی محمد ریاض پریار نمبردار جی، اور تہاڈے سارے پیار پریتاں والیاں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ حاجی صاحب، اوہ کہندے ہوندے نا، خاناں دے خان پروہنے، جنہاں نوں پیار بھرے سدے دتے، یار متر سدے آ۔ حاجی صاحب ورگے ہی حاجی صاحب دے یار، جناب حاجی محمد ریاض پریار نمبردار صاحب دے جنے وی یار آئے آ، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ بہت جیہڑے پریتاں سانجھیاں کر رہے، اچیچے طور تے چوہدری محمد رزاق بریار جی، چوہدری لطیف بریار جی، چوہدری افضل بریار جی، چوہدری امتیاز بریار نمبردار جی، بہت زیادہ شکریہ۔ بریاراں دے سارے ٹبر دا بہت زیادہ شکریہ۔ جناب ریاض پہلوان جی، تہاڈا اچیچے طور تے جی آیاں نوں، سواگت کردے آں، ویلکم۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، اوہناں دے بیہاف تے، کیونکہ اوہناں دی چھتر چھاویں، ایہناں دی تھاپڑی نال، ایہناں دی ہلاشیری نال، بلکہ ایہناں دی جیب نال سجیا ہویا میلہ ایہہ۔ جناب ریاض پہلوان جی، جی آیاں نوں آکھدے آں تہانوں۔ ایہہ ساڈی دھرتی دے جیہڑے سلگ سپوت ہوندے آ، اوہناں تے مان ہوندا سانوں۔ ریاض پہلوان جی، جی آیاں نوں، ویلکم۔ جناب، جنے وی دوست لاہور توں، ملتان توں، فیصل آباد توں آئے، حاجی محمد ریاض بریار نمبردار، اوہناں ولوں جی آیاں نوں۔ اور میں تہاڈے واسطے ایہہ وی کہندا کہ جیہنوں ہوندی ہے پیار دی پکھ سدے، جیہنوں دل منگے، جیہنوں اکھ سدے، پور پور چ انج اڈیک تیری، دل وکھ سدے، اکھ وکھ سدے۔ جیہنوں پیار نال سدا دتا ہووے، اوہ سدے دا مان رکھ لے، بڑی گل ہوندی اے۔ ہر بندہ، کہندے نا، جیہدے کولے جو ہوندا، اوہنے اوہی دینا ہوندا۔ عزتدار بندہ سب نوں عزت ہی دیندا۔ انج ہی اے جو سر؟ جیہڑا عزتدار بندہ، اوہنے سب نوں عزت دینی ہوندی۔ حاجی صاحب نے سب نوں عزت مان دتی ہوئی۔ چلو جی، رحمان اتا آ گیا جی۔ ہاف توں بعد فیر کبڈی رحمان اتے دی۔ آ لگا احمد رضا شرفی، ٹٹ کے لگا احمد رضا شرفی۔ چل شرفی چل، دیکھ رحمان اتا کتھے ڈک ہوندا، دیکھ۔ پوائنٹ the کر گیا وادھا، پوائنٹ رحمان اتے دا۔ بھائی جی، ساؤنڈ ذرا ودھیا کر۔ چل وی طلحہ جٹ، طلحہ جٹ آ گیا چشتیاں والا۔ دیکھ جٹ دھرتی دے کالجے چھیک پاؤن والا سریر اے۔ آ دیکھ ذرا سوہنا جٹ اے، بھرواں سریر اے۔ ماواں دیکھ ذرا، ماپیاں نے پورے چاواں نال پالیا ہویا اے۔ آ دیکھ ذرا رانا میری، آ دیکھ شوکت سپاں والا۔ آ پا لیا کنڈا، پا لیا۔ نہیں نہیں، آئے ہائے، جٹ لئی تاڑی مارو یار ذرا۔ کہندا سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈولدے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ حضور تہاڈی محبت دا شکریہ۔ کاکا پھڑیں ذرا۔ آ دیکھ ذرا رانا چاند پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے اپنے کلب واسطے۔ لو you بھا جی، بہت زیادہ شکریہ۔ کہ کہندے دانشمند پچھان کریندے تے عاماں سار نہ کائی، لکڑہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ آ دیکھو، آ گیا مانی رجانے والا، بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب ولوں ایس ویلے شوکت سپاں والا، رانا میری، مزمل سندھو اور رانا کامی۔ آ وچالے دیکھ ذرا، سجے کھبے پاسے دو رانے کھڑے، دیکھ وچالیوں مزمل سندھو۔ آ دیکھ ذرا مزمل سندھو، پر پوائنٹ مانی رجانے والے دا ہو گیا۔ جناب چوہدری لیاقت بریار، بہت زیادہ شکریہ جی لیاقت علی بریار صاحب، اور سارے بریاراں دا بہت زیادہ شکریہ۔ مقبول گجر، کبڈی دے میداناں چ مقبول کھنڈی وی آکھیا گیا، وڈا ناں بنایا میرے ویرے نے۔ آہ دیکھ ذرا میدان دے وچ کاشی بلوچ، آہ دے ٹکر ہوئی حیدر ڈھلوں۔ دیکھ جٹاں دا پت، چھیٹکا جیہا سریر اے، پر جٹ جتھے ہتھ پاؤندا، اوہ بانگ جیہی آ جاندی اے، بانہہ آ جاوے جاں لت آ جاوے۔ آہ دیکھ ڈھلوں، دیکھ چیڑا ہو کے لگا ہویا، پر بلوچ دے دھکے۔ تاڑی مارو بلوچ لئی۔ چلو جی، سعد اللہ جٹ کبڈی کلب اور رائل کنگ USA دونے کلباں۔ لے بئی جیہڑا کبڈی دیکھنا، اوہنوں قسم لگے اپنے ماپیاں دی، تاڑی آؤن دیو پلیئراں واسطے تاں سارے۔ ایڈا تگڑا کبڈی اکٹھ کراتا۔ آہ دیکھ ذرا رانا کامی، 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 کامی۔ دیکھ پکڑ، دیکھ ذرا، پر پاڈا دا بھائی پاڈا اے فیر۔ تاڑی مار دیو پاڈے واسطے۔ ہاں، پوائنٹ ہویا جی سامنے شہباز ورک پنڈ دا۔ دوجے پاسے رحمان عطا آ گیا میدان وچ۔ دیکھ بڑا ہویا شیر جیو دے وچ رحمان عطا، سیف اللہ جٹ نے ماریا دھکا۔ بھا جی فضل گجر صاحب اوہناں دی وسل، کہندے ڈبل ٹچ ہویا، پوائنٹ ہویا جی سامنے رحمان عطے دا۔ میچ نہ روکو جی، میچ سٹارٹ رکھو۔ اتنیاں ٹیماں اوہدی گراؤنڈ دے وچ۔ ری ویو تے چلے گیا ایہہ، ٹھیک اے جی۔ پاور گجر، سجاد گجر، صدارتی ایوارڈ یافتہ پاور گجر، سجاد گجر 176 پیلے ماسٹر اکبر گجر دا شیر، لہندے پنجاب دی کبڈی دا مکھ مہاندرا، اک اچا سچا ناں سجاد گجر۔ سجاد گجر جی، ایہہ پینڈنگ کرتا، ٹھیک اے، پینڈنگ اے۔ کہندے ری ویو بعد دیکھیا جاؤگا۔ چلو بئی، آ گیا جی نبیل بندیشہ۔ چل بئی نبیل بندیشہ، تیار بر تیار۔ اور ساڈے حاجی محمد ریاض بریار نمبردار جی، اوہناں دے سارے بیلی جیہڑے ملتان توں، لاہور توں، فیصل آباد توں آئے ہوئے آ، ساریاں دا دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے سواگت۔ چل بئی نبیل بندیشہ، کیہڑا اگے ہوندا؟ رانا مہری، چوک سپاں والا۔ آئی کبڈی دا سب توں زیادہ جیہنوں پیار کیتا جاندا اوہ کھڈاری، بہت زیادہ پیار کردی دنیا ایہنوں۔ چوک سپاں والا ایس ویلے پکڑ بنائی ہوئی اے کہ ہویا۔ آہ دیکھ ذرا، کہندا ہویا کلا میں قبیلے چوں سپیرا تے ناگ میرے پیر گھٹدے۔ یار تاڑی آؤن دیو۔ آ جا بئی آ جا شوکت، آ جا۔ ہویا کلا میں قبیلے چوں سپیرا تے ناگ میرے پیر گھٹدے، ناگ میرے پیر گھٹدے۔ استاد جی، آہ دیکھیو، ایس سمیں چاند آ گیا، رانا چاند۔ آہ لگا حافظ زین راجا۔ چل ہاں راجا دیکھ، راجا دیکھ، دوئے پاسے رانا چاند۔ آہ دیکھ تیز گڈی ویرے، کتھے تک ہوندا منڈا۔ پوائنٹ ہویا جی ایس سمیں رانے چاند دا۔ شوکت سپاں والیا ویرے، دھن دھن کرا گیا۔ ہاں، دھن دھن کرا گیا شوکت۔ آ گیا طلحہ جٹ چشتیاں، طلحہ جٹ۔ شکرے جی آکھے تے شیراں جیہی توڑ نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ دیکھ لشکر آ تیرا ڈورے تے پٹاں دا، آ گیا میدان وچ پت دیکھ جٹاں دا۔ آ لگا ای، آ رانا مہری لگ گیا، 40 والا ملک نعیم جی۔ آ دیکھیو اپنے شاگرد دا سٹاپ۔ آ خالد حسین دی وسل، پوائنٹ رانے مہری دا ہے، تگڑا دھکا۔ ہائے، آ جا وی جناب، ساڈے بہت ہی پیارے حاجی محمد ریاض بریار نمبردار جی، چودھری لیاقت علی بریار اور ساڈے سارے متر پیار پریتاں سانجھیاں کردے ہوئے رانے مہری دے نال۔ رانا عطا آ گیا میدان دے وچ، پکا جیہا رنگ اے، پیڈا جیہا سریر اے۔ آہ دیکھ سیف اللہ جٹ مورھے ہویا۔ آ جٹا بنیا کی، دیکھ ذرا۔ آ جٹا لگنا پتا، لگنا، لگنا، پوائنٹ ہو گیا سنے رانے عطے دے کھاتے۔ ہاں جی، ٹھیک اے جی، رانے عطے the point ہو گیا۔ اگلی ریڈ تے آ گیا مانی رجانے والا، مانی رجانے والا۔ دساں گے بعد چ۔ مانی رجانے والا، استاد فاری جی دیکھن ذرا چس لو۔ آہ دیکھو ذرا، مانی رجانے والا دیکھ ذرا۔ آ رانا مہری، رانا مہری، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ رانا مہری آ جا، حاجی محمد ریاض بریار نمبردار جی، چودھری لیاقت علی بریار ہوناں کولے اور ساڈے متراں کولوں اپنا محبت پیار پریت اے۔ آ جا وی رانا مہری، سٹیج توں وی آ جا۔ حاجی صاحب، سرا ہو گیا، سواد آ گیا، ٹھٹھ آ گیا۔ آؤ دیکھ ذرا، اگلی ریڈ تے آ گیا کاشی بلوچ۔ ہاں، کاشی بلوچ آ گیا جی ریڈ تے۔ اک اک جپھا ویرے 3-3، 4-4 ہزار دا ہوندا بریار ولوں۔ آہ دیکھ احمد رضا شرفی، دیکھ، دیکھ، توڑ بندے منڈا پوری کرن ڈیا۔ کاشی بلوچ دیکھ، آہ دوئے پاسے احمد رضا شرفی دیکھ، کھڑ گیا میدان وچ۔ آ پکے، آہ دیکھ، آہ پوائنٹ ہے جی ایس سمیں کاشی بلوچ مرائے والے دا۔ آہ پوائنٹ ایس سمیں ریڈر دا ویرے ہو گیا۔ تگڑا پوائنٹ دیکھ جوڑیا۔ ٹیماں اتر جاؤ جی گراؤنڈ دے وچ، رائل کنگ USA اور سعد اللہ جٹ کبڈی کلب اے۔ بلال اسلم گل جی آ جاؤ۔ رائل کنگ USA دے کپتان بھا جی شبا تھیڑا، سربجیت سنگھ شبا تھیڑا، ہرمن تھیڑا، جونیئر تھیڑا، یووا سٹی USA والے، اوہناں دی کلب اے۔ اور بلال اسلم گل ولوں اج شہاد پترے نوں جھوٹا 125 موٹر سائیکل وی دتا جانا۔ ایہہ ہمیشہ رائل کنگ USA والے ساڈے کھڈاریاں دے نال جیویں پیار پریتاں اور اچیچے طور تے رائل کنگ USA دے کھڈاریاں نال بھائی شبے تھیاڑے ولوں اور بلال حسن ولوں وڈا مان ہوندا ہمیشہ ہی۔ آ گیا شہباز ورک پاڈا، آ گیا ریڈ تے۔ شہباز ورک پاڈا، بھا جی پچھانہہ ہٹ جاؤ۔ شہباز ورک پاڈا، چل ہاں دیکھ۔ ایس ٹائم شوکت سپاں والا کامی، شوکت سپاں والا دیکھ کنڈا دیکھ، بغل چ ہتھ رکھیا دیکھ، ٹھپی ماری آ، ڈھاہ لیا، ولھیٹ لیا منڈے نے، کرتا کٹھیا۔ لالا جرا زور پیڈیا دیکھ، کسوتا پھس گیا ہن، پھس گئی بانہہ بانگ دے وچ۔ لالا جرا زور، بیت گیا سماں۔ اوئے ہن وی نئیں تاڑی مارنی تے کد تاڑی مارنی اے؟ او ویرے کد تاڑی مارنی، تلواراں والی کبڈی دکھائی اے تہانوں۔ ہاں، آہی ہوندا میداناں وچ جھنڈے گڈنے۔ شوکت سپاں والا ناں اے، رب نے ایڈا مان دتا ہویا۔ آہ دیکھ ذرا، آ گیا رانا عطا ایس سمیں میدان دے وچ۔ چار سٹاپر موہرے، کیہڑا اگے ہوندا؟ آہ دیکھ، حیدر ڈھلوں ہویا، حیدر ڈھلوں دھون تے ہتھ رکھنے دی کوشش۔ رانے عطے دیاں جھکانیاں دیکھ۔ آہ فاری گجر جی، بھایا جٹ جی، آہ دیکھو مان ودھاؤندا، مان ودھاؤندا ہویا۔ آہ رانا عطا بُتیاں نیڑے اور پوائنٹ دیکھدے آں رانے عطے دا ہو گیا۔ رائل کنگ مزمل بوٹا، رائل کنگ کبڈی کلب اے۔ اتلیاں کلباں آ جاؤ جی، رائل کنگ USA اور سعد اللہ جٹ کبڈی کلب۔ ہاں، دوہے کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ نبیل بندیشہ آ گیا، نبیل بندیشہ۔ چل شہباز علی بندیشہ جی، میٹرو کلب ولوں دیکھ، بولے ہتھ آ کے۔ چار جاپھی مزمل بوٹا رائل کنگ دے۔ چل چل دیکھ، سکھا مان جی دیکھیا تہاڈا ریڈر آ مرزا مجاہد جی۔ بلال بندیشہ جی، پوائنٹ ہویا جی تہاڈا پوائنٹ۔ چل شہباز علی بندیشہ صاحب، اوہناں دے کلب دا ہے پوائنٹ، بندیشہ رائل بیلجیم میٹرو دا۔ دوئے پاسے رانا چاند میدان وچ تیار بر تیار، ستیانے روڈ تے پنڈ بکیواں۔ آ جناب، ایس ٹائم دیکھ رانے چاند دا بولے ہتھ آوا۔ دیکھ اگے چار جاپھی تیار بر تیار اے۔ احمد رضا شرفی، سیف اللہ جٹ اے۔ آؤن لگا علی ورائچ لاہوریا، ہو گیا موہرے۔ بھا جی دیکھیو ذرا لاہوریے دا۔ جھاڑ لے، دیکھ ذرا، آ وڑائچ نے رکھ لیا تھلے۔ اوہ کہندے آ نا، اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ آ جی وڑائچا سرا کراتا۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، جناب چودھری لیاقت علی بریار جی، پوریاں پریتاں۔ طلحہ جٹ اگلی ایڈ لئی ٹائم آؤٹ لیا ہویا ویرے۔ جناب پورا سرے دا ماحول بن گیا۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، ایہہ نیتاں نوں وی بھاگ ہوندے آ جی۔ حاجی صاحب، جیہڑے بندے دی نیت چنگی ہووے، رب سوہنا بھاگ لاؤندا۔ صاف ستھری نیت نال، ڈھڈوں صاف ہو کے، منوں صاف ہو کے کبڈی the promotion ودھان لئی کم کرنے والے حاجی محمد ریاض بریار نمبردار، فخر دھرتی دا، مان ماپیاں دا اور سلگ سپوت بریاراں دا۔ حاجی محمد ریاض بریار نمبردار، جیہنے دس دتا کہ انج بھار منوائے جاندے ہوندے آ کہ سانوں دسنا نئیں پیندا اسیں کون ہنے آں۔ ہاں جی، سانوں دسنا نئیں پیندا اسیں کون ہوندے آں۔ بریار جی، ایڈے سوکھے نئیں رتبے ملدے، پہلے کجھ گواؤنا پیندا۔ ایویں نئیں دنیا منن لگدی، کر کے کجھ وکھاؤنا پیندا۔ حرام تاں سارے کما لیندے، پر حلال کماؤنا اوکھا اے۔ پیسہ تے کنجراں کول وی بہت اے، پر ناں بناؤنا اوکھا اے۔ ناں بناؤنا اوکھا اے۔ جناب، اتلے میچ دیاں دونے ٹیماں آ جاؤ۔ اور حاجی صاحب، اچیچے طور تے کہ اکھ وچ لالی، مچھ نوں وٹ، تاں متھے غیرت چمکے، پت پنجابی ہکاں تن کے، ٹردے رم کے رم کے، وچ لاہورے اڈی مارن، دلی دا دل دھمکے۔ پارس جیہنے پنگا لینا، دوہرے آوے جم کے۔ پارس جیہنے پنگا لینا، دوہرے آوے جم کے۔ بھائی، پورا ٹھٹھ اج ماحول بناتا۔ 30-31 دا مقابلہ۔ جناب جی لیاقت بریار جی، بہت زیادہ شکریہ۔ چودھری امتیاز بریار نمبردار جی، بہت زیادہ شکریہ۔ چودھری محمد افضل بریار جی، چودھری محمد رزاق بریار جی، جناب بہت زیادہ شکریہ۔ 30-31 نال حاجی صاحب نے جو سانوں پوائنٹ دسیا، اوہدے مطابق بھائی جی 30-31 دا مقابلہ۔ تاں استاد ندیم عبدالرحمن گجر، افنان گجر، مچھاں والا محبت، مچھاں والا ویاہ توں بعد لفٹ نئیں کراؤندا۔ ٹھیک اے، جو وی اے میں کہہ رہیا، لکھیا تھوڑی اے۔ جو فیصلہ ہوؤ گا تہاڈا بھائی، اوہی مناں گے۔ چلو، میچ سٹارٹ کراؤ تسیں۔ چل وی جٹ، اک واری فیر کہندا ایس ویلے تیار۔ ہاں، اک پینڈنگ اے۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، جٹ دی چڑھائی جھلی جاندی نئیں او جگ توں۔ او دس بھلا شیر کدے گھابریا وگ توں؟ پارس پنگے جٹ نال، او مت گئی اے ماری تیری۔ دسیا نہیں کسے کیویں بچنا ای اگ توں، جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ ہاں، چل ہاں دیکھ، طلحہ جٹ آیا ایس ٹائم، طلحہ جٹ چشتیاں والا، طلحہ جٹ چشتیاں والا، چک سبھا نے دیکھ، آ لگا ای، آ لگا مزمل سندھو، خالد حسین دی مصر پوائنٹ ہویا جی ایس ٹائم۔ مزمل سندھو دا تگڑا صاحب اے۔ اور ٹیماں وی یار گراؤنڈ دے وچ آ جاؤ ہن، اتلے میچ واسطے ٹیماں وی گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ سعد اللہ جٹ کبڈی کلب اور رائل کنگ USA kabaddi جگت دا اک اوہ کلب، انڈیا، کینیڈا، نیوزی لینڈ، پاکستان، پورے کبڈی جگت چ شبا تھیاڑا، سربجیت سنگھ شبا تھیاڑا، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یوبا سٹی USA والے، اوہناں دی کلب اور بلال اسلم گل موہری، اس کلب دی پگ جناب، اس کلب دا بھار جیہڑا بلال اسلم گل، چونہہ ٹبہ نال چودھری اسلم گل دا شیر پت انکھیلا گل، اوہدی کلب ہے بائی جی۔ اور مورے ہے سعد اللہ جٹ ہے۔ آئے ہائے، سعد اللہ جٹ نانکیاں دے پنڈ کھیڈیا ساری عمر، ودھیا کھیڈیا۔ 51 سجادہ ولوں سکھیرے والا جٹ ہے، سعد اللہ جٹ ہے۔ جٹا آ جا اپنی کلب لے کے۔ چودھری حاجی محمد ریاض بریار نمبردار جی، چودھری محمد رزاق بریار جی، چودھری محمد افضل بریار جی، چودھری امتیاز بریار نمبردار جی اور چودھری لیاقت علی بریار جی، سارے بریار بردرز دا بہت بہت زیادہ شکریہ۔ اور ساڈا پاور گجر، صدارتی ایوارڈ یافتہ ماسٹر اکبر گجر دا شیر مقبول گجر جی، مقبول گجر ساڈا بائی شہزادہ سپر سٹار، ایہناں دیاں محبتاں۔ اور حاجی محمد ریاض بریار نمبردار جی، جنہاں دے سدے تے اج اسیں وی سارے ٹاپ they کھڈاری، پاکستان دے نمبر 1 آفیشلز سارے پجے ہوئے۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، تہاڈیاں محبتاں دا بہت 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 زیادہ شکریہ۔ ایہہ پیار پریتاں، میں جیویں پہلوں کہہ رہیا سیگا، جیہدے کول پیار ہوندا، چودھری لیاقت صاحب، اوہنے پیار دینا ہوندا۔ جیہدے کول عزت ہوندی، اوہنے عزت دینی ہوندی ہے۔ کسے دی عزت عزتدار بندہ ہی کر سکدا۔ چودھری ارحم بریار جی لاہور توں، اوہناں دے سارے سنگت دا سواگت کردے آں۔ چودھری ارحم بریار جی لاہور توں۔ کہندے نا، سانھ دا سانھ نام ہی ہووے، متھے پھلی تاں ہوندی ہے۔ شیراں دے گھرے ہی شیر ہوندے آ۔ چودھری محمد ارحم بریار اور اوہناں دے سارے دوستاں دا سواگت کردے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ چودھری ارحم بریار صاحب جناب لاہور توں، اوہناں دے سارے فرینڈز دا سواگت کردے آں دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ کھڑے متھے کھلیاں باہاں کہ جا وچ لاہورے دیکھ لے مغلاں دے رنگ محل، ناں لئیے دلے راٹھ دا، اوہ اج وی جاندے ہل۔ تن سیس دھڑاں توں ویچ کے اساں مل پکائی گل، ساہ ساہ چوں جذبے ڈلھدے جیویں راوی ماں دی چھل۔ سانوں گانے بنھ کے موت دے آپ جنگ لئی ٹورے ماں، نہیں پڑ وچ کنڈ وکھاونی تینوں بچیا رب دا ناں۔ اسیں بمب سینیاں تے بنھ گئے تے وڑ گئے وچ یلاں، اسیں دھوڑ چ ٹینک اڈا تے تے دتیاں پٹ جڑاں۔ اساں نابی نہ کوئی منیا، اساں بلکاروں بلکار، نہیں متھا ٹیکن جاندے کسے اکبر دے دربار۔ چودھری ارحم بریار جی اور تہاڈے سارے فرینڈز دا بہت بہت زیادہ شکریہ۔ چودھری ارحم بریار، چودھری عمر بریار جی، بہت زیادہ شکریہ۔ ساری بریار فیملی the بہت بہت زیادہ شکریہ۔ چودھری عمر بریار جی، چودھری ارحم بریار لاہور والے جناب، اوہناں دے سارے دوستاں دا سواگت کردے آں۔ ویلکم جناب، ست بسم اللہ۔ ایہہ جیہڑا 1 پوائنٹ the رولا سی، اوہ ویو دیکھ رہے آں، دیکھدے آں کیہدی ہک تے جڑدا۔ فاری گجر، سواد آ گیا۔ کبڈی جیویں چک کے لیاندی نا، ایہنوں کہندے ویرے کبڈی کہ سجدی ہے پڑ وچکار کبڈی، تولدی جواناں دے ہے بھار کبڈی، دلاں چ ودھاؤندی ہے پیار کبڈی۔ تاں ساڈے سارے کھیڈدے نیں یار کبڈی، بھاویں فاری گجر ہووے، بھاویں بھایا جٹ ہووے، ایہہ ساڈے ببر شیر اوہ ویرے آ جنہاں کر کے کبڈی دا جھگا جیہڑا اوہ وس رہیا۔ اور مزمل بوٹا رائل کنگ اپنے سوہنے ویر دا ناں جیہڑا، ایہناں نے مزمل بوٹے دا ناں اج تک ویرے جیندا رکھیا ہویا۔ میں تہانوں پہلے جیویں آکھیا، کسے نوں مان اوہ دیندا جیہڑا آپ مان یوگ ہوندا، کسے نوں عزت اوہ دیندا جیہڑا آپ عزت والا ہوندا، اور کسے نوں چیتے وی اوہ رکھدا جیہدے آپ چیتے رکھن والے کم ہوندے آ۔ فاری گجر جی، بھایا جٹ، کوئی نہیں، مینوں نہ وی توں لفٹ کرا، فیر وی مینوں پتہ کہ تہاڈی وجہ توں کبڈی دا ایہہ جھگا وس رہیا۔ رب سوہنا تہانوں سلامت رکھے۔ عمران چودھری صاحب، اوہناں دیاں محبتاں۔ جناب حاجی عارف صاحب، میاں یاسین صاحب، عثمان بندیشہ، لو you all جی، رانا ڈاکٹر سلام جی، سارے تہاڈے سارے سیٹ دا بہت زیادہ شکریہ۔ اور حاجی محمد ریاض بریار نمبردار جی، ساڈے اج دے پردھان جی، اج دی پگ، اج دے پروموٹر۔ ویرے، لکھاں کروڑاں خرچ کے کبڈی نوں اس پدھر تے اس لیول تے لے کے آؤن والے متراں نوں سلام ہے۔ جناب، اج دے ساڈے پروموٹر حاجی محمد ریاض بریار نمبردار جی اور ساری بریار پروار دا بہت بہت زیادہ شکریہ۔ رولا جیہڑا ہیگا ویرے۔ ٹھیک اے۔ لو جی، جو اتلے میچ دیاں دونوں ٹیماں، رائل کنگ USA اور سعد اللہ جٹ اے۔ جٹا آ جا، سکھیرے والا جٹ، پاکستان ایئر فورس، ساری عمر نانکیاں دے پنڈوں کھیڈیا، سجاداں ولوں سرا کرایا پاکستان ایئر فورس دا۔ ویرے، اوہ ویلا مینوں یاد اے 2009-10، اوس ویلے کبڈی سعد اللہ جٹ تے لالا عبید اللہ کمبوہ، بئی اوہ سیٹ ہوندا سیگا۔ پاکستان دی ٹاپ توں ٹاپ جف لائن جیہڑی ہوندی سی، اوتھے ایہہ ریڈاں پاؤندے۔ سعد اللہ جٹ آ جا سوہنے بائی، ٹیم لے کے۔ دوئے پاسے بلال اسلم گل، عادل اسلم گل، رانا علی شان شاہین آف پاکستان۔ ٹھیک اے جی، ٹیماں دونے تیار ہو کے آ جاؤ، دونے ٹیماں تیار ہو کے آ جاؤ۔ او میں صدقے جاواں مالن شاہ والا۔ ٹھیک اے، ٹھیک اے، جدوں میچ ختم ہو۔ کاکا گجر، پت پنجاب دا، مالن شاہ والا۔ ساڈے کبڈی چ ویرے جیویں سارا اک پروار آ نا، اک اک بندے دا اپنا اپنا حصہ اے، ایویں کاکے دا بڑا وڈا حصہ۔ کاکے نے اپنے کٹے ویچ کے کبڈی تے لاتے اور اک کٹا ویچ کے تے میرا وی مان سنمان کیتا سیگا۔ اور کاکا، جو کجھ توں کبڈی نوں دتا، کبڈی اوہدے بدلے تینوں بہتا کجھ دے رہی۔ تینوں جیہڑی عزت، مان، پیار، پورا پاکستان کاکے نال پیار کردا، مالن شاہ والے کاکے نال۔ پت پنجاب دا کاکا گجر مالن شاہ والا۔ جے کاکے نے دو چار کٹے ویچے، اللہ پاک نے جنی عزت دتی، اج کبڈی دے وچ کاکے دا ناں بولدا۔ عبدالرحمن گجر، افنان گجر اور مچھاں والا، جدوں دا ویاہ کرایا، صرف کاکے گجر توں علاوہ کسے نوں نہیں ملدا۔ کوئی نہیں پت، میں لائیو دسنا۔ عبدالرحمن، آ دیکھ لے۔ عبدالرحمن، ایہنوں سمجھا لا، تھوڑی عقل ہونی چاہیدی ایہنوں، پتا ہونا چاہیدا۔ ہاں ویرے، اتلے میچ دیاں ٹیماں تیار ہو۔ رانا کامی، سواد آ گیا جیویں کم بیک کیتا۔ رانا میری شوکت، سرا کراتا پت، اللہ پاک تہانوں بری نظر توں بچاوے۔ شوکت سپال، اللہ پاک تہانوں، جنا پیار کردی عوام۔ لے کے یار، جیہڑے جیہڑے شوکت سپال والے نال پیار کردے نا، شوکت، باہاں کھڑیاں کر ذرا، تاڑیاں نال یار دسو۔ ایہہ میں تہانوں اک گل دساں، صدیاں دے وچ، صدیاں دے وچ کوئی کھڈاری پیدا ہوندا ہوندا جیہنوں رب اینا مان دیوے۔ میں کسے دا اک دا ناں نہیں لؤں گا، گزرے ہوئے کھڈاریاں دے وچوں بڑے بڑے وڈے ناں ہوئے آ، ملک مشتاق، حاجی ریاض حسین میانا۔ ایہہ ایڈی لمی لسٹ اے کہ 2 دن میں ایتھے بولدا رہواں، اوہناں دے ناں بولی جاؤں گا۔ پر اج دے دور دا رب نے کسے نوں مان دتا، شوکت سپاں والا، اللہ پاک ایہنوں بری نظر توں بچاوے۔ جیویں بھاجی اشتیاق والے دا ناں ہویا، استاد غلام عباس بٹ the ناں ہویا، استاد عمر حیات والے ہوناں دا، ایہہ کہندے اوہ سیٹ ہوندا سی کمال پوریاں دا کہ سارے کنی بھندے ہوندے سی پاکستان دے ریڈر۔ اور اج شوکت سپاں والے دا رب نے انج ناں بنایا ہویا۔ 8 تاریخ نوں، 8 تاریخ نوں PSL Pakistan چ پہلی واری 65 کلو دے بھار دے وچ رانا وقار ٹوکا، بڑے جہانگیر اوہ کرا رہیا کپ، اور بہت ودھیا ایونٹ اے۔ 1 لکھ روپیہ انعام، 50,000، 30,000، 25-25,000، فیر 20,000، فیر دیسی گھے دینا بیسٹاں نوں۔ رانا وقار ٹوکا آپ وی بہت ودھیا کھیڈدا رہیا اور ہن اوہنے پہلی واری پاکستان چ 65 کلو دے بھار دی PSL ہو رہی اے۔ کاکا گجر وی اوتھے پجوگا تے میں وی اوتھے ہی آں۔ ایہہ رانا وقار ٹوکا، رب سوہنا تیرا ایونٹ کامیاب کرے اور ودھیا طریقے نال ہو جاوے۔ ٹھیک اے جی، جو پینڈنگ پوائنٹ سی نا جیہڑے 31 تے 31.5۔ او یار تاڑیاں ہون دو، 31 تے 31.5۔ سجاد گجر نے، پاور گجر صدارتی ایوارڈ یافتہ اور فضل حق گجر نے جیہڑا فیصلہ کیتا، اوہ چ 1 پوائنٹ اوس ٹیم نوں مل گیا، اک اوس نوں۔ سو 31 تے 31.5 اے۔ سکھی، دس کھاں کون جیتو ہوؤگا اج؟ انشاءاللہ جی، ہن کھادیاں خوراکاں کیتیاں کرتوتاں دا پتا لگنا۔ آ رحمان عطا آ گیا جی میدان دے وچ، منڈا رانیاں دا۔ رحمان عطا چاڑھا آہندا، زبانی سدا نہیں رہنی، بھاویں روز مالشاں کریے، روٹی حق دی کھائیے، بھاویں بوٹ پالشاں کریے۔ بھاجی ایہہ دیکھیو، آہ پوائنٹ احمد رضا شرفی نے دھکا ماریا۔ آہ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم احمد رضا شرفی دا۔ میٹرو کبڈی کلب دا اک ہور ودھ گیا پوائنٹ۔ شہباز ملک پیڈا آ گیا ریڈ تے تیار بر۔ شہباز پاڈا، شہباز پاڈا ایس ویلے میدان دے وچ۔ شہباز پاڈا، دیکھ ذرا، شوکت سپا نال دیکھ ٹکر ہوئی آ، رانے کامی دے نال ٹکر ہوئی، ڈکھنے دی کوشش، دیکھ چڑھائی، لک بھریا پر پوائنٹ ہو گیا پاڈے دا۔ حاجی محمد ریاض بریار لمبردار جی، چودھری ارحم بریار جی۔ کہندے نا، مشری پیار دی ہوندی ہے آپ مٹھی، گلاں نال تاں پیندی کھنڈ نہیں۔ پت آدم دے ہون دا کی فائدہ، چنگے ماڑے دی آؤندی جے ونڈ نہیں۔ دھوڑ لتھدی ہے پارس لتھ جاوے، اسیں نک ہمیش بچایا ہے۔ اسیں لایا ہے سجناں نوں نال سینے، ساڈی ویریاں دیکھی کنڈ نہیں۔ آ دیکھ ذرا، سیف اللہ جٹ بیر گیا، بندیشہ رائل بیلجیم میٹرو۔ آ دیکھیو، چودھری ندیم راشد سانسی جی، ریحان سدھو جی، بلال ڈھینڈسا جی۔ آ دیکھنا سکھا مان، اوہدی کلب دا ہو گیا پوائنٹ۔ سکھا مان جی دی کلب دا ہو گیا پوائنٹ۔ کدھر جی، ریڈر دا؟ ہاں جی، فضلہ کہندا پوائنٹ ریڈر دا ہو گیا جی۔ فضلہ گجر، نمبر 1 میچ ریفری پاکستان دے۔ جناب، محبتاں حاجی محمد ریاض بریار نمبردار صاحب دیاں محبتاں، چودھری محمد ارحم بریار دیاں محبتاں، چودھری عمر بریار جی، بہت زیادہ شکریہ تہاڈیاں محبتاں دا، پریتاں دا، سانجھاں دا۔ سٹ محسوس کیتی آ، چیک کریو جی۔ چودھری شہباز علی بندیشہ صاحب اور سجاد گجر، پاور گجر، صدارتی ایوارڈ یافتہ، 176 پیلے۔ ماسٹر اکبر گجر دا شیر پت، پنجابی لہر تے، کبڈی دا عشق تے، ننکانہ صاحب، سپورٹس نواں لاہور، ملٹی کبڈی ٹی وی، ورلڈ کبڈی ٹی وی۔ منیب، تیرے ول چار پنج ویڈیوز میریاں۔ ہاں، خیال نہیں کردا پت توں۔ ماسٹر ذوالفقار کمبوہ جی، منیب کہندا میں تہانوں دے دوں گا، ماسٹر صاحب نوں دے دئیں۔ ہاں جی، ماسٹر ذوالفقار کمبوہ میانی، منیب کہندا میں تہانوں دے دوں گا۔ جناب خالد حسین کھالا بدل، برانڈ میچ ریفری تنویر مغل، عدنان بھائی، ساڈے شہزادے آفیشلز دا بہت زیادہ شکریہ اچیچے طور تے، اور حاجی محمد ریاض بریار نمبردار جی، جیہڑے اج دے ساڈے موہری آ، چیف آرگنائزر، مکھ سانبھو، مکھ پربندھک اج دے، اوہناں دے نال محمد رزاق بریار جی، چودھری محمد افضل بریار جی، چودھری امتیاز بریار نمبردار جی، چودھری لیاقت علی بریار صاحب، چودھری ارحم بریار، چودھری عمر بریار جی، بہت زیادہ شکریہ بریار فیملی the. اور پہلا میچ ہی پورے جیویں پٹاکیاں والا ہو گیا۔ فاری گجر، بھایا جٹ، جیویں کم بیک کیتا، سواد آ گیا تہاڈی کبڈی دا۔ چلو وی، لو جی، آ گیا نبیل بندیشہ۔ آ نبیل بندیشہ، ایس ویلے چودھری شہباز علی بندیشہ جی، میٹرو کبڈی کلب والے، اوہناں دا ریڈر آ گیا سکھا مان جی ہوناں دا۔ آ مرزا مجاہد جی، تہاڈا ریڈر آیا ایس ویلے۔ ایہہ آؤ لگا مزمل سندھو، اشفاق شاکر شیر، اوئے ہوئے ہوئے، صدقے جاواں۔ دیکھ ویرے آصم، ٹنگی تاں پوری رائی ہے، لیکن پوائنٹ نبیل بندیشہ، شہباز علی بندیشے دا شاگرد ہے، پوائنٹ the وادھا کر گیا۔ چل ہاں رانا چاند تیار بر تیار ہے ایس ویلے۔ رانا چاند بہت سوبھ سبھا والا منڈا ہے۔ دیکھ شولے شولے قدماں نال بولے ہاں دھاوا۔ ایس ویلے منڈا پورا فٹ ہے، اللہ پاک تندرستیاں سلامتیاں بخشے۔ علی وڑائچ لاہوریا، اک توں اک زہریلا جاپھی موہرے کھڑا۔ احمد رضا شرفی، حیدر ڈھلوں، حافظ زین راجہ، کیہڑا منڈا ڈکدا؟ اوہ لگا ای ایس ویلے حافظ زین راجہ، حافظ زین راجہ ہے موہرے، جوڑا کیتا قابو، مار لے چھنڈے۔ پوائنٹ، پوائنٹ ایس ویلے حافظ زین راجہ۔ کہ چبھ کڈھ کے یاراں نے کل گڈ کے، کیتی ٹھوک کے تسلی نال جھنڈ مترو۔ راجے کھیلے ات دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ آ دیکھ ذرا، طلحہ جٹ چشتیاں والا بندیشہ رائل بیلجیم میٹرو ولوں اور مزمل بوٹا رائل کنگ دے چار سٹاپر، اک توں اک چنگا سٹاپر۔ شوکت سپاں والا ایس ویلے جاف لین دا لاڑا، جاف لین دا لاڑا، جاف لین دا لاڑا۔ آ شوکت سپاں والا، شوکت سپاں والا بھر لیا لک۔ نا ویرے نا، نا ویرے نا، او نا ویرے نا، پوائنٹ طلحہ جٹ دا۔ پٹ کھڑکاؤندا جٹ، دیکھ پورا پوتریا ہویا جٹ، ایس ویلے پوائنٹ the وادھا کردا طلحہ جٹ چشتیاں والا۔ ہاں، پوائنٹ ہے جی طلحہ جٹ دا۔ دوئے پاسے رحمان اتا دیکھیا ایسا پٹ تے مار کے تھاپی۔ بولتا دھاوا رحمان اتے نے۔ آ دیکھیا ایسا میں احمد رضا شرفی، احمد رضا شرفی، بلا ایسا میں مرزا مجاہد جی دیکھیو، احمد رضا شرفی ہویا موہرے ڈک پاؤن واسطے، رحمان اتا سجی کنڈی، دیکھ ہکاں جبادیاں، ہکاں لگدے ہوئے یار، دل لگدے ہوئے دوہاں منڈیاں دے گراؤنڈ دے وچ، دل پیتا ہے سماں، بھاجی فضلہ گجر دی مثال۔ پوائنٹ ہو گیا رانے اتے دا۔ ہاں، احمد رضا شرفی، چودھری مزمل کالوں صاحب، چودھری بلال ڈھینڈسا، چودھری ریحان سدھو، اختر سدھو، ندیم راشد سانسی ہونی، چودھری مزمل کالو ہونی لائیو پت نظارے لے رہیا اے۔ عاطف یعقوب چیمہ جی دیکھنا اے۔ آ گیا مانی رجانے والا، آہ دیکھ مانی رجانے والا، آہ دیکھ وچالیوں لگا، وچالیوں منڈا کھچ پٹن دی کوشش کری رانا میری نے، پر پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے مانی رجانے والا۔ کاشی بلوچ امرائے والا اگلی ریڈ واسطے، بولیا ہے دھاوا کہ سانوں مان ہے اپنے ڈولیاں تے، اسیں ڈکدے یار ہواواں نوں، ساڈے اتے مہر ہے مولا دی، اسیں ٹیکدے متھا ماواں نوں۔ آہ دیکھ ذرا علی وڑائچ لاہوریا، علی وڑائچ لاہوریا، سکھا مان جی، بندیشہ رائل بیلجیم میٹرو والے۔ آہ دیکھ ماریا دھکا وڑائچ نے، پر پوائنٹ ہے کاشی بلوچ امرائے والا جوڑدا ہویا۔ حاجی محمد ریاض بریار نمبردار، امبراں دے تاریاں جنا اچا ناں کیتا اپنے ٹبر دا، اپنے پنڈ دا، اپنی پوری برادری دا۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی۔ آ گیا پاڈا۔ آ پاڈا آ گیا ریڈ تے۔ شہباز ورک پاڈا۔ آ لگے کامی، رانا کامی ٹٹ کے لگا، دیکھ سڑ کے ہویا موہرے۔ دیکھ ویرے ایس ٹائم پاڈے نے ورس کے لایا۔ آ پوائنٹ ہویا جی ایس ٹائم شہباز ورک پاڈا۔ رانا چاند فیر میدان وچ تیار بر تیار ہے۔ رانا چاند آ گیا، دیکھ پالے چھڈ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جب توں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے۔ حافظ زین راجہ، حافظ زین راجہ، دھکا ماریا، پوائنٹ رانے چاند ہے۔ دیکھ تگڑا پوائنٹ جوڑدا مزمل بوٹا رائل کنگ واسطے۔ دوئے پاسے نبیل بندیشہ تیار بر تیار۔ دیکھ سوہنا قد کاٹھ ہے، ماپے نے سوہنا دیکھ سانبھیا پت، ٹومبا طرح سانبھیا سریر ہے۔ ایس ٹائم دیکھ بندیشے دی کبڈی ہے۔ شوکت سپاں والا، ویس موٹی، کامی تاں مہاری۔ دیکھ ایس ٹائم کھبی کنی مہاری کھڑا، سجی کنی شوکت سپاں والا کھڑا۔ شوکت سپاں والا لگا، دھون تے ہتھ رکھیا، کنڈا دیکھ پھسایا، دیکھ چھڈ کے منڈا آیا بتیاں دے کولے۔ دے نبیل بندیشہ، شوکت سپاں والا اڑ گیا کنڈا، دیکھ پھڑیا گیا گوٹے، لانا زور۔ آہ دیکھ، آہ دیکھ، تاڑیاں مارو یار ذرا یار، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی کہندا، اینی تیز ہوا نہیں چنگی، پچھوں یار صدا نہیں چنگی، تے چم کے زہر چڑھا دیندے نیں، او سپاں نال وفا نہیں چنگی۔ چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ حاجی محمد ریاض بریار نمبردار دا سجایا میلہ اور تگڑی کبڈی۔ پہلا میچ ہی سجاد گجر جی، پہلا میچ ہی جیڈا تگڑا ہو گیا، سرا ہو گیا۔ آہ دے ذرا طلحہ جٹ چشتی والا۔ جٹ چشتی والا آ گیا جی۔ چل ہاں طلحہ جٹ چشتی والا دیکھ، ایس ٹائم تھوڑا جیہا جھکیا منڈا، کلہری مور بنیا۔ آ لگا ای مہری، مہری لگا، لیکن جٹ میرے کتھے ڈک ہوندا۔ پوائنٹ دا دیکھ وادھا کردا ہے۔ دو شوق متراں دے، پاؤنا بھنگڑا تے کھیڈنی کبڈی۔ کبڈی۔ آ گیا کاشی بلوچ امرائے والا، آ گیا منڈا میدان دے وچ۔ 2025 کبڈی سیزن کینیڈا دے وچ سرا کرا کے آیا۔ حیدر ڈھلوں لاہوریا۔ آہ دیکھ منڈا موہرے ہویا، دھون تے ہتھ رکھنے دی کوشش کیتی ہے۔ سجی کنی، کھبی کنی دیکھ جھکانیاں۔ عثمان بندیشہ، عثمان بندیشہ ٹھٹھ لے رہیا پورا۔ آہ پوائنٹ ہو گیا سڑے کاشی بلوچ امرائے والے دا۔ مانی چل تاں۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، چودھری ارحم بریار نمبردار جی، دیکھنا ذرا تہاڈے باپو جی دا میلہ، لاہور توں چل کے آئے ہوئے۔ آہ دیکھ ذرا شوکت سپاں والا، شوکت، شوکت، شوکت سپاں والا دیکھ ذرا۔ آہ لاتا لاک، آہ کرتے چکے جام، آہ پھس گیا ٹریکٹر، پورا ہی کھوبے چ پھس گیا۔ ہائے، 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 ہائے۔ او تاڑیاں مار دے جنہوں شوکت دی کبڈی پسند آ، تاڑیاں مار دے سارے ہی۔ آئی شوکت سپاں والا پوائنٹ دا وادھا کر گیا۔ دوویں پاسے رحمان عطا آ گیا۔ ایدھر جپھا، اودھر بھاجی موڑتی علی وڑائچ لاہوریے نے۔ تگڑا جپھا۔ سکھی، تینوں اک گل دساں، او کبڈی والیو، تسیں وی آ کیمرہ والیو، پاکستان چ سب توں زیادہ آئی فون کیہدے کول آ؟ دسو۔ او شوکت سپاں والے کول آ۔ تاڑیاں مارو ساڈے ببر شیر لئی۔ بہت دنیا پیار کردی اے اور ہر ہفتے بھائی اک نواں آئی فون آیا ہوندا۔ ایہہ رب نے عزت دتی اے، مان دتا۔ شوکت سپاں والا، اویس موٹی، رانا مہری تے رانا کامی، کیہڑا اگے ہوندا اور کیہڑا ایس ببر شیر نوں ٹھل پاؤنے دی کوشش کردا؟ شوکت سپاں والا۔ پر شہباز پاڈا ایس سمیں میدان دا وادھا کردا ہویا، میدان دے وچ پوائنٹ the وادھا کر لیا۔ بندیشہ رائل بیلجیم میٹرو واسطے ٹائم آؤٹ لیندے ہوئے۔ بھائی، جیویں کبڈی ہو گئی آ نا، جنہوں کبڈی دا پتا نا کہ کبڈی کی ہوندی آ، اوہنوں اپنی امی دی قسم لگے۔ تاڑی آؤن دو بریاراں واسطے، حاجی محمد ریاض بریار نمبردار صاحب واسطے۔ آہ دیکھو، حافظ زین راجہ، رانا چاند، حافظ زین راجہ دیکھ ذرا لک بھرنے دی کوشش کیتی اے، پر پوائنٹ آیا اے۔ صدقے، صدقے۔ کہندا میں بلا تیز ہوا دا نہیں، تیری چنی نال لجاؤں گا، میرے پچھے پچھے نٹھیں گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ آ گیا جی طلحہ جٹ سکھی، پھڑ تاں ذرا۔ ہاں، چڑھا طلحہ جٹ آ گیا کہ ہر دم بس رب رب کری دا، مندا کری دا، نہ کدے مندا جری دا، پارس کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھری دا۔ آئے ہائے ہائے ہائے، آ لگا ای رانا مہری، آ دے تگڑا۔ ہائے یار، قسم لگے، سارے تاڑیاں مارو رانے مہری واسطے یارا۔ ایہہ منڈا، ایہہ بھائی ایس سال تہانوں فیر کینیڈا چ نظر آؤگا۔ پچھلا سیزن وی کینیڈا گیا سیگا، انفٹ سیگا، پر بھائی سکھے مان ہوناں نے پورا مان دتا، ستا چاہل اوہناں نے پورا مان دتا، بھائی گورا تنوئے ہوناں نے۔ آہ دیکھ ذرا، رانا اتا آ گیا میدان دے وچ۔ رانا اتا، آہ دیکھ مورھے ہو کے ماریا ٹچ۔ فضل حق گجر صاحب کہندے پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ حاجی محمد ریاض پریار نمبردار جی تہاڈے واسطے کہ ویہلے پھر پھر کے تاں بیلا نہیں اوہ گالیا، ٹاپ اتے رہنے دا بس شوق اک پالیا۔ ایویں لوکی کہندے رہندے پارس بڑا روڈ آ، متراں لئی لو، ویریاں لئی ایٹیٹیوڈ آ۔ آہ دیکھ رانا مہری پورا ایٹیٹیوڈ دکھاؤندا ہویا، دیکھ ذرا، پر پاڈا بائی کتھے پھڑ ہوندا۔ پاڈا سپر سٹار ریڈر ایس ویلے بندیش رائل بیلجیم میٹرو دا مان اے ایہہ، بھا جی سکھے مان ہوناں دا، چوہدری مزمل کالو ہوناں دا مان، بلال ڈھینڈسا، ندیم راشد سانسی، عاطف یعقوب چیمہ، مرزا مجاہد، بلال بندیشہ جی۔ آہ دیکھو ذرا، احمد رضا شرفی تہاڈا بیریا، پر پوائنٹ ایس ویلے مرزا مجاہد صاحب ہو گیا جی رائل کنگ مزمل بوٹا کلب دا۔ ہاں، تگڑا پوائنٹ جوڑیا۔ دوجے پاسے نبیل بندیشہ، تیار بر تیار منڈا میدان وچ ایس ویلے، پر تے مار کے تھاپی، دیکھ بولے ہاں دھاوا۔ نبیل بندیشہ شوکت چھپا والیا قائم ہو کے ویرے، دیکھ بریانہ دا تگڑا ایہہ ایونٹ اے اور ہر ریڈ ہر جپھے دے کھلے ستکار دتے جان ڈئے آ۔ مہری کامی لگا ای ایس ویلے، کامی لگا مورھے، چل ہاں کامی، دیکھ ہویا کامی مورھے نبیل بندیشہ، اے صدقے جاواں، دیکھ جھاڑ ماری اے اور پوائنٹ ہے جی ایس ویلے نبیل بندیشہ۔ تاڑیاں مار دے ویرے، پوائنٹ ذرا شیئر کرو، ٹیماں دے وی اتلے میچ دیاں گراؤنڈ دے وچ۔ لے جی میچ پہلا۔ اچھا، کبڈی سارا سال کاکا کرائی دی، توں وی کبڈی چ ای رہنا۔ اج ایڈا تگڑا میچ ہو گیا، تاڑیاں بندیاں کہ نہیں بریاراں واسطے؟ تاڑیاں مارو یار ذرا سارے۔ کاکا، پہلے میچ چ ای زور ہو گیا پورا۔ او بھائی، نہ نہ، پیار نال، پیار نال ویرے۔ اے میں صدقے جاواں۔ نہ نہ، ایہہ تاں پیار آ۔ اتلیاں ٹیماں۔ ہاں جی، مقبول گجر آ جا، میرا شہزادہ، میرا شہزادہ چھوٹا ویر مقبول گجر۔ 43-43 برابر، ادھا نمبر بندیشے دا زیادہ۔ 43-43 پوائنٹ برابر اے، ادھا پوائنٹ جیہڑا بندیشہ صاحب دا زیادہ، بندیشہ رائل بیلجیم میٹرو۔ تاڑیاں مار دیو، ایہنوں کہندے بھائی کبڈی۔ ادھے پوائنٹ توں کبڈی دی جت ہوئی اے۔ ایہہ حاجی محمد ریاض پریار نمبردار ہوناں دیاں محبتاں۔ استاد اللہ ہو ہوناں دے زیر نگرانی جناب سعد اللہ جٹ کبڈی کلب آئے گا۔ ادھے پوائنٹ توں علی وڑیچ لاہوریا، ادھے پوائنٹ توں جتے ویرے۔ بڑی تگڑی کبڈی ہوئی۔ رب سوہنا دوناں ٹیماں دے سارے کھڈاریاں نوں تندرستی بخشے۔ رائل کنگ USA آ جاوے، سعد اللہ جٹ، استاد اللہ ہو جی۔ ٹھیک اے جی۔ یار سارے بندے، اچھا کبڈی وی تسیں دیکھی، سواد آیا۔ میں وی بول رہیا یار، پوری ورلڈ چ بولدا، میرا وی کوئی سواد آ رہیا؟ آ رہیا؟ تے جے میرا وی سواد آ رہیا تے قسم لگے اپنے ماپیاں دی، حاجی محمد ریاض پریار نمبردار دی، جیہڑا تاڑی نہ مارے۔ سارے تاڑی اک واری ٹکا کے آؤن دیو۔ او دل چ میل نہیں رکھی دی ہوندی اوئے، جیہنوں رب عزتاں دوے اوہدی عزت تسیں گھٹا نہیں سکدے، ٹھیک اے نا؟ او بھائی فوٹوآں والیو آ یار، کھاڑا خراب نہ کریو، ایہناں نے باہر آؤنا، باہر آن کے فوٹو بنوا لیو۔ بڑی مہربانی اے، کوئی بندہ وچ نہ آوے۔ آ باہر ایہناں ساریاں پلیئراں نے آؤنا، باہر آن کے فوٹو بنوا لیو۔ بڑی مہربانی اے، کھاڑا نہ خراب کرو۔ بھائی بلال، جلدی لے آ ٹیم۔ سعد اللہ جٹ، رائل کنگ، دوویں ٹیماں جلدی گراؤنڈ دے وچ آؤن۔ شرفی، مبارک ہووے بھئی، میچ تے ہویا نا۔ استاد فاری بھائی، تسیں وی تگڑا کھیڈے جے۔ میچ دا لوکاں نوں مزہ آیا، ہار جیت دی کوئی نہیں۔ مزہ آیا گجر بھائی، مزہ آیا۔ خیر آ، اللہ تندرستی دے، اللہ تہانوں چڑھدی کلا چ رکھے، جیندے وسدے رہو۔ بھائی دوسریاں دوویں ٹیماں آ جاؤ، بڑی مہربانی آ، جلدی۔ ہاں، رائل کنگ USA اور سعد اللہ جٹ جی آؤ، اپنا کلب لے کے گراؤنڈ دے وچ۔ آ جاؤ جی، آ جاؤ، تلے میچ دے دوویں کلب گراؤنڈ دے وچ آؤ، میچ سٹارٹ کرائیے۔ پہلا میچ بہت تگڑا ہویا ہے، بریار برادر نے بہت تگڑا ہے ایونٹ کرایا۔ دوجے میچ واسطے ٹیماں آ جاؤ جی گراؤنڈ دے وچ۔ ٹیماں آ جاؤ، ٹیماں۔ دال دلبرا تینوں میں خط پایا، تے نہیں او خط دے نال جواب آیا۔ جاں مک گئی قلم دوات چھائی، تے جاں کاغذاں دا رب کال پایا۔ جاں مر گیا چٹھی اوسیل کوئی، تے جاں یار نوں نہیں خیال آیا۔ ربا مہر دے وچھڑیاں ہائے دلبراں نوں، 12 ورھے تے 13واں سال آیا۔ ڈھول سمی دے کولوں وچھڑ گیا۔ سمی یار بیابان چ بیٹھی سی۔ چھوٹا جیہا جانور بولیا۔ طاہر گجرا، سمی نوں اپنے ڈھول دی یاد آ گئی تے کی کہندی آ؟ وے توں بول بول پنچھی، وے توں بول بول پنچھی، وے میری پکھی دے توں اولے۔ بول کدے وی نہیں بھلنے او جیہڑے سجناں نے بولے۔ چلو جی، ہن ٹیماں آ چلیاں، آ گئیاں، آ گئیاں، ٹیماں آ گئیاں۔ او تاڑیاں مار دیو۔ اور رفاقت راہی آ گیا بائی۔ او آیا جیہنے نیوزی لینڈ چوں ورلڈ کپ جتایا۔ شبے تھیاڑے دا ویر، رائل کنگ USA، بلال اسلم گل۔ اج نے اج جھوٹا 125 وی دینا اے، 125 دینا شاہد پترے نوں۔ آ گیا بلال اسلم گل، نیوزی لینڈ ورلڈ کپ دا جیتو۔ پورے کبڈی جگت چ شبا تھیاڑا، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یوبا سٹی USA والے، اوہناں دی کلب ایس ویلے گراؤنڈ چ آ گئی، رائل کنگ USA اور شاہین آف پاکستان، رانا علی شان، عادل اسلم گل، بلال اسلم گل ہوراں دا سیٹ، جابر کمبوہ، لالا جابر کمبوہ، میاں مقدس۔ یار، ساؤنڈ والا کتھے گیا ہن؟ ویرے، اوتھے ہو جاؤ۔ میں کہیا ساؤنڈ تے ہو جا۔ باہلی ودھی ہوئی آ، تھوڑی کتھ لیا مڈ۔ آؤ، اے عمر گجر، رائل کنگ USA دا مان اور سٹائلش پرنس آف کبڈی علی ظفر کمبوہ۔ نفیس گجر، سب توں کاریگر تے سیانا سٹاپر اے ساڈے پنجاب، لہندے پنجاب دے وچ۔ بھائی، کوچاں توں بنا باقی باہر آ جاؤ۔ چودھری رفاقت راہی جی مالن شاہ والا، سواگت بھائی، سواگت جی، آ جاؤ۔ جناب میرا شہزادہ علی وینس، علی شفقت وینس، آ جاؤ جی، شاہد پترے نوں موٹر سائیکل دے دئیے۔ بلال اسلم گل جی، بلال اسلم گل جی، بسم اللہ، آ جاؤ ایدھر۔ ایہہ بلال اسلم گل جیہڑا اے نا، ایہناں ساریاں کھڈاریاں نوں جیویں مان دیندا اے، جیویں پیار ستکار دیندا اے۔ جناب، اج شاہد پترا، جیہنے 2025 کبڈی سیزن چ رائل کنگ USA، شبا تھیاڑا جی ولوں 2025 کبڈی سیزن کھیڈیا اور کینیڈا کبڈی سیزن دے وچ سرا کراؤنے والا شاہد پترا اور بلال اسلم گل اپنے ویر نوں مان دین جا رہیا۔ علی شاہ، ساڈا ببر شیر آ گیا۔ آ جاؤ جی ڈھلوں جی، بسم اللہ۔ ہیلو جناب صاحب۔ لو جی، کہندے جی بھایا جٹ، بلال اسلم گل تے بھا جی شبا تھیاڑا، اوہناں ولوں۔ ڈھلوں صاحب آؤ نال، اپنے پیار نال اپنے ویر نوں دیو۔ بلال ڈھلوں صاحب، بلال محسن ڈھلوں، شاہین آف پاکستان رانا علی شان۔ جناب آؤ جی، عثمان بدیشہ جی، ساڈے بلال محسن ڈھلوں، کبڈی جگت دا وڈا مل، اللہ پاک بری نظر توں بچاوے۔ شاہین آف پاکستان رانا علی شان، بلال اسلم گل، بھایا جٹ، بھا جی شبا تھیاڑا، سربجیت تھیاڑا، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یوبا سٹی والے، اوہناں ولوں جھوٹا 125۔ یار، تاڑیاں مار دیو رائل کنگ USA واسطے ذرا، سارے تاڑیاں مار دیو۔ شاہد پترا، ملکہ ہنس والا، بابا فرید دی دھرتی۔ آ لے، بہہ جی کاکے گجر دے مگر بہہ ذرا۔ بسم اللہ۔ بسم اللہ جی، بسم اللہ۔ کاکا گجر، پت پنجاب دا مالن شالا۔ لو جی، گراؤنڈ دا چکر کڈھ دتا ذرا۔ کہندا کی ہویا، پگ بنھ لئی سوہنی، سوٹ بوٹ ودھیا جیہے پا لئے، کی ہویا جے ہونڈا لے کے پنڈ دے وی دو گیڑے لا لئے، کی ہویا پگ بنھ لئی سوہنی، سوٹ بوٹ ودھیا جیہے پا لئے۔ شاہد پترا ملکہ ہنس والا۔ بئی تسیں کڈھنا، میں کہنا ای آ نا بس۔ بئی فالتو بندے باہر ہو جاؤ، فالتو اک وی نئیں ہیگا۔ تہاڈے بریارام تے کزن کزن آئے ہوئے آ، ہور کوئی نئیں ہیگا۔ یار جتھوں دی نا اپنا ویرا لنگھ رہیا نا کاکا گجر، تاڑیاں سارے ای مارو یار، شاہد پترے واسطے وی۔ میاں مقدس، بلال اسلم گل، چوہدری علی شفقت وینس جی، ویلکم۔ چوہدری رفاقت ارائیں مالن شاہ والے، ساڈے وڈا ببر شیر جھوٹا پروموٹر جناب، سواگت کردے آں۔ شاہد پترا جی، اپنی بائیک پہنچا دیو۔ چوہدری احسان جٹ صاحب جی۔ رات دا جنا پٹرول the rate چڑھ گیا نا، بلال اسلم گل کول اوہ وی پیسے اوس حساب نال لے لینے سی۔ بلال اسلم گل جی، جنا پٹرول the rate چڑھ گیا، اوہدا وی کوئی نال خرچہ ہونا چاہیدا۔ جناب بھاجی شبا تھیاڑا، بھایا جی علی ظفر کرو، پرنس آف کبڈی۔ یار تاڑیاں مارو، علی ظفر نال جیہڑے پیار کردے، تاڑیاں مارو۔ ساڈا مان اے، ساڈا فخر اے علی ظفر کمبوہ، لالا جابر کمبوہ دا بھائی، شاہین آف پاکستان رانا علی شان، رائل کنگ USA۔ ایہہ بھائی جد وی کبڈی دا اتہاس لکھیا جانا، ایہہ گل لکھی جانی اے کہ New Zealand world cup Royal king USA بلال اسلم گل دی قیادت چ جت کے آئے سیگے نیوزی لینڈ توں۔ نفیس گجر، شاہین آف پاکستان رانا علی شان، اویس ایس ویلے۔ بلال اسلم گل جی، ایدھر آیو ذرا۔ بلال اسلم گل جی آیو۔ ارسلان وٹو، چوہدری خالد وٹو دا شیر، New Zealand the best a, Canada دے وچ بیسٹ ہون والا، سیزن the best کھڈاری، چوہدری خالد وٹو دا ببر شیر پت ارسلان وٹو۔ اور جیویں ایہدے نخرے انداز ہوندے آ، صدقے جاواں۔ بد نظراں دی جا نظر توں بچ، تاں اس حسن دی کجھ خیرات چا دے۔ ارسلان وٹو شہزادہ، پنڈ سدرا۔ بلال اسلم گل جی آیو، ظفر چینی جی آیو۔ چوہدری حاجی محمد ریاض بریار نمبردار جی، بریار صاحب، حاجی محمد ریاض بریار جی، ایدھر آیو۔ بھائی بلال اسلم گل ساڈے نال آ، ایہدا شکریہ ادا کردے آں۔ ایہنے ساڈے ضلع ساہیوال دے راتیں دو سٹار نیوزی لینڈ بھیجے آ۔ نیوزی لینڈ دیاں سارے جگ نوں پتہ۔ لو جی گل صاحب، دو چار گلاں ساڈے نال سانجھیاں کرو اس حوالے نال، جیہڑیاں پریتاں تسیں کر رہے او کبڈی نوں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سارے بھراواں نوں۔ پہلوں تاں میں thank you کردا آں بھائی ریاض براڑ لمبڑدار صاحب دا، جنہاں نے ایڈا وڈا ایونٹ رکھیا ایتھے۔ بہت بہت بریار صاحب دا۔ ٹھیک، thank you جی۔ بہت بہت شکریہ بھائی ہوناں دا، جنہاں نے پوری پاکستان دی کبڈی سد کے ایتھے ساہیوال نوں آہ رونق بخشی تے بہت بہت thank you ایہناں دا جی۔ جناب بلال اسلم گل، کپتان رائل کنگ USA۔ مقبول گجر، مقبول ویرے جتھے وی آ، سجاد بھائی نال رابطہ کر لے، سجاد گجر جی نال۔ مقبول گجر جتھے وی آ، بھاجی سجاد گجر نال رابطہ کر۔ چوہدری حاجی محمد ریاض بریار نمبردار جی، بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری امتیاز بریار نمبردار جی، چوہدری محمد رزاق بریار جی، چوہدری محمد افضل بریار جی، چوہدری لیاقت علی بریار صاحب، چوہدری علی وینس کوچ جی، کوچ جی ویلکم۔ ودھیا جی۔ چوہدری تنویر والا سٹی ہاؤسنگ والے، ایہناں کول دو چار پلاٹاں دا رولا، اوہ ختم کرنا چاہیدا تنویر والا جی، انشاءاللہ۔ چوہدری علی شفقت وینس صاحب، ساڈے کینیڈا دے وچ جیہڑا 2025 سیزن نال ٹیم دی کوچنگ کیتی، چوہدری علی شفقت وینس صاحب، چوہدری تنویر والا صاحب، سٹی ہاؤسنگ فیصل آباد، بہت زیادہ سواگت رائل کنگ USA والیاں نوں۔ اور جیویں جس گوشل ہوناں نے اور بھائی شبے ہوناں نے اوتھے سونے دی بارش کرتی سی، ایس ویلے علی شفقت وینس صاحب نوں یاد آ، CA centre Brampton دے وچ تیجی کالوں، سوری، تیجی کالوں بھائی ساڈے نے سرا کراتا سی اوتھے، اور آئی فون جیویں ونڈے جیویں اور گولڈ دی جیویں بارش کیتی۔ تیجی کالوں بھائی، لو you, بہت زیادہ شکریہ ساڈے ویراں دا جیہڑے ساڈے لہندے پنجاب۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، بہت بہت زیادہ شکریہ۔ اج دی پگ، اج دے موہری، اج دی جنج دے لاڑے، مکھ پردھان، مکھ سانبھو، مکھ پربندھک حاجی محمد ریاض بریار نمبردار وینس صاحب۔ بھائی جی، استاد اللہ ہو جی، کتھے رہ گئے او؟ سعد اللہ نوں کہہ آ جاؤ۔ آ گئے۔ تاڑیاں مارو یار، آ گئی ٹیم اے۔ سعد اللہ جٹ، آ جٹ سکھیرے والا آ گیا میدان دے وچ۔ بلال محسن ڈھلوں دے پنڈ ولوں، نانکیاں دے پنڈ ولوں کھیڈیا اور بلال محسن ڈھلوں ورگا کھڈاری ویرو۔ رب سچا جاندا۔ کسے دے کہن نال ویرے کجھ نہیں ہوندا۔ نہ مکھن کوئی لا سکدا، نہ مسکے مار سکدا۔ بلال محسن ڈھلوں اکو ای اے، اکو ای اے پورے پاکستان چ کہ انکھی پتر لاڈلا تاں ایہہ دھرتی دا مان۔ ایہہ شملہ پیو دی پگ دا تاں ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ۔ ایہہ جاپدا وچ میدان دے کلا وی جیویں لکھ۔ بلال محسن ڈھلوں، چودھری افضل ڈھلوں دا ببر شیر بائی، 51 سجاداں والا مقبول گجر آ گیا۔ ساڈا ببر شیر چودھری سجاد گجر، پرائیڈ آف پرفارمنس صدارتی ایوارڈ یافتہ۔ استاد اللہ ہو جی، آ گئی تہاڈی کلب۔ استاد اللہ ہو ولوں جناب، ایدھر منہ کرو نا یار، کیمرے لائیو کرو۔ استاد جی، ایہہ محبت اے، ہر بندہ کسے دی قدر نہیں۔ میں پہلے کہیا، کسے دی عزت اوہ کر سکدا جیہڑا آپ عزت دار ہووے۔ استاد اللہ ہو ولوں 50,000 دے نال مقبول گجر دا مان سمان۔ تاڑیاں مار دیو یارا۔ ایہہ کھڈاری نوں مان عزت اوہی دؤ جیہڑا آپ میداناں دا لاڑا ہوؤگا، جیہنوں پتا ہوؤگا گل کر کے بھار پا کے کیویں کھڑی دا اور کیویں گل منوائی دی ہوندی۔ استاد جی، لو you, بہت زیادہ شکریہ۔ لو جی، میچ ہون لگا دوآ سٹارٹ۔ سیٹ تاں دیکھ دوآ وی چوٹی دا ای ویرے میدان چ، سعد اللہ جٹ، بلال محسن ڈھلوں۔ ہاں جناب، لالا جابر آ تے سردار عبداللہ ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر۔ اوہ دوویں سرداراں دے پت آ گئے۔ نتیاں والا سردار محبوب والا، لالا محسن نصیر والے دا شیر، انٹرنیشنل کھڈاری حسنین طیب۔ سیٹ تاں وی سرا ای جوڑا، عبداللہ ورک آ گیا، سپائیڈر مین، چودھری عرفان والے دا شیر آ گیا میدان دے وچ۔ عبداللہ ورک سپائیڈر مین ایس ویلے میدان دے وچ، تگڑے سیٹ۔ افضل جٹ آ گیا اور بابلی، بابلی دا ویرے 125 ہنے نواں نواں لیا، بابلی ہالے پوریاں چڑھائیاں۔ جٹا، رب سوہنا بری نظر توں بچاوے۔ کہندے نیں، نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کوڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ ایتھے ماواں شیرے پالدیاں، ددھ مکھناں لسیاں نال، ایتھے گبھرو اڈی ماردے، آؤندے دھرتی وچ بھچال۔ ایتھے اچے شملے سراں تے، ایتھے سجدی ہے سرداری، نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری۔ اور ساڈے اک پروموٹر علی بھائی، سکائی آٹوز اینڈ ٹوئنگ، ہیملٹن کینیڈا توں لائیو محبتاں اور آریان لو you. جناب چودھری شہباز علی بندیشہ صاحب نال اور میرے نال اچی اچیاں محبتاں۔ بہت زیادہ شکریہ علی بھائی، سکائی آٹوز اینڈ ٹوئنگ ہیملٹن والے۔ جناب، بہت محبتاں علی بھائی، سکائی آٹوز اینڈ ٹوئنگ۔ جناب حاجی محمد ریاض بریار، نمبردار، نمبردار جی، محبتاں تہاڈیاں۔ اپنی ہی مستی چ۔ مچھ۔ جناب حاجی محمد ریاض بریار نمبردار جی، ساڈے مکھ سانبھو، مکھ پربندھک، چیف آرگنائزر، اوہناں واسطے کہ اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، کدے کسے نوں مندا بول نہیں او کہی دا۔ تے جے کوئی پارس چھیڑ لوے ستے ہوئے شیر نوں، آپاں کی آں، کون اے؟ جاپھیاں دی جنج دا ایہہ لاڑا مترو، ہر ساہی ایہدے موہرے ماڑا مترو۔ جیہڑا پارس ٹچ لاوے اوہدی ہک وچ، وجدا ہے بن کے دگاڑا مترو۔ جاپھیاں دی جنج دا ایہہ لاڑا مترو۔ شاہین آف پاکستان رانا علی شان اور باسط ٹارزن۔ بس کی گل؟ ڈھلا ڈھلا گاس توں ہے نا، جب ظفر ہے نا، فٹ ہو ذرا۔ باسا اوہ ہے جیہنے کلمندر دھرمپوریا، عادل یاد ہے؟ کلمندر دھرمپوریے نوں رانا علی شان اور باسط نے 2025 کبڈی سیزن دے وچ جان اولیور پارک دے وچ، علی ظفر یاد آ اوہ جپھے؟ جناب ساڈا باسط ٹارزن اور کلمندر دھرمپوریا، مینوں بہت پسند آ اوہ کھڈاری۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی۔ لو جی، میچ دوآ ہون لگا سٹارٹ اے۔ ہائے ہائے، ساڈا سنگھیڑا، ببر شیر سنگھیڑا ساڈا ایہہ انٹرنیشنل کھڈاری، یاراں دا یار، متراں دا متر، سعد اللہ جٹ سکھیرے والا، نانکیاں دا پنڈ 51 سجاداں، ساری عمر اپنے نانکیاں لو کھیڈیا۔ چودھری ساجد جٹ صاحب، بھاولی جٹ دے باپو جی، کاکے گجر ولوں، ساڈے ولوں جی آیاں نوں۔ ویلکم چاچا جی۔ ایہہ پت جیہڑے ہوندے بھاگاں والیاں دے گھرے ایہو جیہے ہوندے، جیہڑے میداناں دے لاڑے ہوندے آ۔ روز نہیں آؤندے فنکار جگ تے۔ ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے، کیونکہ برلی جنم شہید نوں دیندی، برلی جمے لکھاری۔ اوہ ایہی نہیں ہر میچ تہانوں ملدے۔ آہی جتھے تسیں سٹاپ تے لائن سٹاپراں نے کھڑنا، ایہی ریڈر ہونے، ریڈراں نے آؤنا، اوہی سٹاپر ہونے آ۔ ایہہ ماواں دے شہزادے پتر آ۔ لے بئی جیہڑا کبڈی نوں لگے ڈھڈوں تاڑی آؤن دے سارے ذرا۔ ہاں، بہت تگڑا میچ ایہہ جیہڑا چار چک دے وچ ہون ڈیا۔ بریار صاحب جی، دھن دھن کراتی کبڈی دی۔ ہاں، دھن دھن کراتی کبڈی۔ جیہدی وی گل کراں ویرے، کوئی وی نہیں کسے توں گھٹ ہوئے گا۔ ہاں جی۔ بس جاج جی۔ ٹھیک ہے جی۔ ہاں، گلاں دا بلا اسلم گل جی، عادل اسلم گل جی، کپتان رائل کنگ USA، لالا علی ظفر کمبوہ، میاں مقدس، بلال محسن ڈھلوں، ظفر، شائنی کمالی والا، نفیس گجر، باسط ٹارزن، ارسلان بٹی توں بیبا کوئی بندہ ہیگا تاں دسو۔ ہاں، 11-11 کھڈاری باقی، پر آہ دیکھ ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار، سعداللہ سنگھیڑا، ساڈا اپنا سردار ذوالقرنین ڈوگر تے سردار عبداللہ ڈوگر دونے۔ سپائیڈر مین اج پورا قائم ہو کے کبڈی تگڑا میچ دکھا دینا۔ سراج۔ علی جٹ تے بھاولی جٹ ہے۔ ہاں، رب سوہنا تہاڈے ماپیاں دے پت کالجے ٹھنڈ رکھے، گروآں دا شملہ اچا رکھے۔ بھاگاں والے پت آ ایہہ، علی جٹ تے بھاولی جٹ دونے بائی۔ لے بئی سیٹ کھڑ گیا، میچ ہون لگا سٹارٹ۔ سردار عبداللہ، سردار ذوالقرنین نتیاں والا سردار۔ اودھر ساپا عبیداللہ، ایدھر کھڑے ساڈے اپنے چینی، علی ظفر، نفیس گجر، شاہین پاکستان علی شان۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ پہلی ریڈ لئی دیکھدے آں عمر گجر 85 والا۔ عمر، کینیڈا دے وچ جیویں سرا کرایا نا 2025 چ، رب سوہنا پت پوری نظر آؤندے آ، رب سوہنے نے پت وی دتا۔ ایہہ رب راضی ہے۔ عمر، ایہہ اللہ پاک انج ای چڑھدی کلا چ رکھے، بری نظر توں بچاوے۔ اور رب سوہنا، لو جی تاڑی مار دیو۔ پہلا دھاوا میدان دے وچ سعداللہ جٹ سخیرے والا، افضل دا ویرا دیکھ، شاہین پاکستان رانا علی شان، کبڈی جگت دا وڈا مل، چھبے تھیاڑے دی شان، رانا علی شان۔ لو جی آ گیا بلال محسن ڈھلوں، ایس ویلے دھرتی ماں نوں ہتھ لایا، من وچ رب نوں دھیا کے، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ چل وی ببر شیرا، کہ پہاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نال انج توں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے۔ بلال محسن ڈھلوں جھپٹیا ہویا شکار تے، مورے چار سٹاپر، بھاولی جٹ، علی جٹ، سردار ڈوگر اور لگ گیا سنگھیڑا، آ لگا سنگھیڑا، سنگھیڑا دیکھ ذرا، مورے ہویا ڈکنے دیاں کوششاں اور پوائنٹ ہو گیا بلال محسن ڈھلوں دا۔ تگڑا پوائنٹ جوڑدا بلال محسن ڈھلوں، رائل کنگ USA واسطے۔ سردار عبداللہ ڈوگر آ گیا۔ کل غوثیہ کپ تے بہت سوہنیاں ریڈاں پائیاں اس منڈے نے۔ سردار عبداللہ ڈوگر، لالا علی ظفر کمبوہ، رانا علی شان شہید پاکستان، نفیس گجر، ظفر چائنی، کمالی والا دیکھ ہو گیا مورے، بغل چ ہتھ رکھیا۔ آ ڈوگر کتھے تک ہوندا، پوائنٹ ہویا جی سردار عبداللہ ڈوگر دا۔ چل وی عمر گجر 85 والا، بول دتا دھاوا، رائل کنگ USA چھبا تھیاڑا جی۔ بلال اسلم گل دا مان، چودھری تنویر والا سٹی ہاؤسنگ والے، چودھری علی شفقت وینس صاحب ٹیم کوچ۔ چل وی دیکھدے آں، علی جٹ، بھاولی جٹ، آ سنگھیڑا، آ دیکھ ذرا بھاولی جٹ ہویا ای، او جٹ دی گراری اڑ گئی، اڑ گئی جٹ دی گراری، پر پوائنٹ ہے۔ عمر گجر نچدا ٹپدا جاندا ہے جیویں ہوندا اڑیل گھوڑا۔ چودھری تنویر والے کول آ کے اپنا انعام لے جا۔ عمر گجر، چودھری تنویر والا سٹی ہاؤسنگ والے۔ آ دوسرے پاسے آ گیا محبوب والا۔ آ گیا جی محبوب والا، لالا محسن نصیر والا دا شاگرد آ گیا ریڈ تے۔ جناب تنویر والا صاحب جی جیہڑے میرے گوانڈ پنڈ توں آئے ہوئے آ، صاحب دیکھے نوٹاں دی بارش اور پوائنٹ راجی آ صاحب۔ لالا محسن نصیر والا دا شاگرد آ محبوب والا۔ آ جاپھیو تگڑے ہو جو۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جو۔ آیا سواگت رائی جی، پورا ٹھٹھ لے کے کرا دے ذرا۔ پٹھی پاؤنے دی کوشش کیتی ہے جٹ نے۔ باولی، اوہ کہندا رکھ پٹھیاں تاں سدھیاں۔ جٹ چلیا مربعے دی سیر نوں، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ لو جی، دوئے پاسے آ گیا حسنین طیب، آ گیا ملا پوریا منڈا، چودھری بشارت رندھاوے ہوناں دا، فوجی عابد ہوناں دا کھڈاری۔ ایس ویلے آہ دیکھ ذرا، پرنس آف کبڈی علی ظفر کمبوہ نال ٹکر ہوئی سی، پر پوائنٹ حسنین طیب جوڑدا ہویا۔ راجہ حسنین طیب، حاجی محمد ریاض بریار نمبردار دا سجایا میلہ۔ آہ دیکھ، اوتھے ایویں سورج آسمان تے چمک رہیا، ایویں گراؤنڈ وچ بریار چمک رہے آ، لوہاں ونڈ رہے آ، سرا کرا رہے۔ ارسلان بٹو، خالد بٹو دا شیر۔ آ گیا ارسلان بٹو، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ ارسلان بٹو دی کبڈی دیکھ لوکی ویکھن اڈیاں چک کے، نالے اڈدے پنچھی ویکھن وچ ہوا دے رک کے۔ آہ دیکھ، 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 استاد ذوالفقار صاحب جی، بلا کمبوہ۔ بس ذوالفقار صاحب کہندے پوائنٹ حاجی آصف، رائل کنگ USA Arsalan بٹو دا پوائنٹ۔ حاجی آصف بلال اسلم گل ہوناں دا تگڑا پوائنٹ ہویا۔ دوئے پاسے سعد اللہ جٹ تیار بر تیار، سگیرے والا جٹ۔ ہاں جناب، بلال اسلم گل، نیوزی لینڈ ورلڈ کپ دا جیتو کپتان، بھاجی شبے تھیاڑے دا مان، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یووا سٹی USA والے، یووا سٹی والیاں دیاں محبتاں۔ اور بلال اسلم گل دے ریکارڈ ہے کہ پنجاب توں کینیڈا تک اپنی چڑھائی ہے، ہر تھاں تے آپاں اوہ دھن دھن ہی کرائی ہے۔ کھڑ جا میدان وچ، دل چھوٹا کریں نہ، آؤ دیکھ آ گیا تیرا گل بائی ہے۔ بلال اسلم گل دی ٹیم، چار سٹاپر، سعد اللہ جٹ دا ٹچ، شاہین پاکستان رانا علی شان دے نال ٹکر۔ آہ دیکھ پھاٹک لگ گیا، لگ گیا پھاٹک۔ سعد اللہ جٹ پوائنٹ the کر گیا وادھا ایس ویلے۔ آہ پوائنٹ ہویا جی آصف سعد اللہ جٹ دا۔ آ گیا جی بیبا راجپوت، رانا آکی آ گیا میدان وچ۔ چڑھا ببر شیرا کہ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ آ لگیا ای بھاولی جٹ دا ویرا، علی جٹ لگ گیا۔ میدان علی دا، جپھا علی دا، نعرہ وی علی دا ہونا چاہیدا۔ پنج نعرے پنج دی، 1.25 لکھ۔ یا علی، یا علی جی، بیبا۔ بیبا ادھر آ، بیبا راجپوت ادھر آ۔ چودھری تنویر والا، سٹی ہاؤسنگ فیصل آباد۔ آ جا، آ جا چودھری تنویر والا، تہاڈے کبڈی پروموٹر رائل کنگ USA دے۔ آ گیا سردار عبداللہ ڈوگر، سوہنا منڈے دا سریر ہے۔ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والے سردار دا ویرا شاگرد۔ آہ دیکھ نفیس گجر، میاں مقدس امجد چھینے دا شیر، امجد چھینے دا شیر اور بلال اسلم گل دا مان۔ پوائنٹ ہو گیا ایس ویلے سردار عبداللہ ڈوگر دا۔ ہاں جی، پوائنٹ حاجی آصف ڈوگر دا۔ آ گیا ای، او کون آ گیا؟ اتھرا جٹ آ گیا ریڈ تے۔ بلال موسل ڈھلوں، آ دیکھ آصف ڈھلوں دا بولیا ہویا دھاوا۔ باولی کھڑا مڑے، سردار درکنڈا ڈوگر، بغل بھری قینچی ماری لے کے۔ صدقے، صدقے، آ جاندا ای شاں کر کے۔ سوہنا ہے نا تاں کر کے، آ جاندا ای شاں کر کے۔ آ گیا محبوب والا، پنج چک کمال پور کبڈی دے وڈے یودھے، وڈے ملاں دا چک۔ آ گیا لالے محسن سیر والے دا شاگرد، آ گیا محبوب والا۔ آہ دیکھ ذرا علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی۔ نا، نا، نا۔ لے بھئی ہن جیہڑا تاڑی نہ مارے، سمجھو کبڈی نال پریم نہیں۔ نا ویرے، ایتھوں تاں بڑے بڑے مل نہیں جا سکے، بڑے بڑے سانھاں دیاں راہاں ڈکیاں۔ آ جاؤ جی، علی ظفر کمبوہ جی، چودھری تنویر والا، سٹی ہاؤسنگ فیصل آباد والے نال اپنا نام لے۔ تگڑا ویرے، ایہہ سب سٹاپ کیتا جناب چودھری تنویر والا صاحب جی، سٹی ہاؤسنگ والے۔ میرے جیہڑے میرے گوانڈ پنڈ توں آئے ہوئے۔ آ گیا جی عمر گجر 85 والا، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ چل ہاں دیکھ سردار جگنا ڈوگر علی، آہ دیکھ ڈوگر، ڈوگر ہویا موہرے اور پوائنٹ ہے صاحب ریڈر دا۔ اک منٹ، آپا جی، جنہاں پیسے سٹے آ نا، اللہ دی قسم ایہنوں 10 نال ضرب دے کے سارے مینوں پھڑا دیو۔ جے موڑوں گا تے گل کرے۔ نہ کرو یار، کبڈی تے نہ خراب کرو، ایڈا مہنگا میچ ہے۔ آ گیا حسنین طیب، حسنین طیب ایس ویلے میدان دے وچ۔ بلال اسلم گل کپتان خود آ گیا، دھکا ماریا، باہر کڈھیا اور پوائنٹ کہندے ریڈر دا ہو گیا۔ فضلیا گجر کہندا پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ لالا جابر کمبوہ، چل ببر شیرا، ببر شیرا بول ذرا دھاوا، پٹ تے مار کے تھاپی۔ لالا جابر کمبوہ ایس ویلے میدان دے وچ، انٹرنیشنل کھڈاری۔ سجی کنی سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار۔ دیکھ نتیاں والے سردار دی چڑھائی دیکھ ذرا، نتیاں والے سردار دی چڑھائی دیکھ ذرا۔ پیندے پٹاکے، وجدے دھکے آئے۔ کہندا میری نچدی جوانی پباں بھار سجنا۔ ایہہ جوانیاں پباں بھار ایویں نہیں نچدیاں، ایہہ محنتاں کرنیاں پیندیاں۔ جیہڑے ساری رات موبائل نال لگے رہندے ویرے، اوہناں دے بس دا روگ نہیں۔ اوہ ایہہ چڑپے نہیں مار سکدے، اوہناں نوں کڑلاں ہی پینیاں۔ آہ دیکھ ذرا، اگلی ریڈ لئی کیہڑا منڈا آؤندا؟ سعد اللہ جٹ۔ آ سعد اللہ جٹ تیار بر تیار ہے۔ شانا ڈوگر پکے کینیڈے والا ویرے، چس ماردا ہے کبڈی دا۔ آ گیا سامنے سعد اللہ جٹ، دیکھ بڑا ہے شور شور دے وچ چس آؤن ڈیا۔ بریالہ ویرے دھن دھن کراتی کبڈی، دیکھ مل پاتا کبڈی دا۔ ہاں، بلال اسلم گل، 5000، 5000، چودھری تنویر والے ولوں، تیرے بھائی ولوں 5000 دا جپھا۔ آ دے 5000 دا جپھا۔ بلال اسلم گل، انکھیلا گل اے۔ دیکھ چڑھائی گل دی، دیکھ چڑھائی گل دی۔ سعد اللہ جٹ، آ گیا ای جٹ۔ صدقے، صدقے، صدقے۔ کاں نوں نہیں جاندی، توں ال نوں نہیں جاندی۔ وڈیے رکانے، توں گل نوں نہیں جاندی۔ وڈیے رکانے، نہیں توں گل نوں نہیں جاندی۔ حاجی محمد ریاض بریار صاحب، محبتاں، چاہتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ ہاں جی ویرے، دیکھ دھن دھن ہویا کبڈی دا، جدھر دیکھ لے ویرے سر ای سر نظر آؤن ڈئے آ۔ ایہہ بریالہ نے ویرے دھن دھن کرائی آ، مل پا کبڈی دا۔ دیکھ ویرے خرچے بولن ڈئے آ، پاکستان دے سارے سٹار سدے ہوئے ویرے، دھن دھن ہی ہون ڈئی کبڈی دی۔ پہلا میچ جیہڑا بندیشہ صاحب ون ہو گئے، میرے سارے پروموٹراں نوں ویرے ڈھیراں مبارکاں ہون۔ آ گئے جی بلال محسن ڈھلوں میدان دے وچ۔ دیکھ ایس ٹائم کبے سوا جٹ کہندے آ بھا جی پر صاحب۔ ہتھ سکھراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی۔ عرب صبا ہے نشانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی۔ افضل ڈھلوں دا ویرا 51 سجادہ، بوڑیال روڈ، فیصل آباد۔ پنجاب توں کینیڈا تک سرا کراؤنے والا ڈھلواں دا پت بلال محسن ڈھلوں۔ اگلی ریڈ تے آ گیا سردار عبداللہ ڈوگر۔ ہاں، جیہڑی مسٹیک ہے جی، حل کراؤ۔ ہاں بئی، جیہڑا وی رولا ہیگا آفیشلز دا، اوہنوں ویرے سالو کیتا جاوے۔ پر دوآ میچ حاجی محمد ریاض بریار صاحب، بریار صاحب کتھے گئے ویسے؟ بریار صاحب، جڈے تگڑے میچ ہون ڈئے آ نا، اللہ پاک بری نظر توں بچاوے۔ دنیا انج ای سڑدی رہنی، ساڈی گڈی چڑھدی رہنی۔ بلال نوں۔ حاجی محمد ریاض بریار صاحب، دنیا سالی سڑدی رہنی، اپنی گڈی چڑھدی رہنی۔ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ ایہہ رب نہ ہراوے بس۔ سجناں متراں بیلیاں دے آسرے ہوندے آ۔ سردار عبداللہ ڈوگر نے بولتا دھاوا میدان دے وچ اک واری۔ حاجی لیاقت بریار صاحب، دیکھنا ذرا، سردار عبداللہ ڈوگر منڈے دا ناں ہے۔ ایہہ آ دیکھ، آئی پرنس دے نال ٹکر ہو گئی، پرنس آف کبڈی۔ آئے ہائے، تاڑیاں یار، راؤنڈ دو ذرا سارے۔ علی ظفر ایدھر آ۔ جو تنویر والا صاحب سٹی ہاؤسنگ والے، ایہناں دا تاں اک پلاٹ نکل جاوے تاں 20 میچ کرا سکدے آ۔ آ جاؤ جی تنویر والا صاحب۔ ہاں جی، آ جا علی ظفر کمبوہ، آ جا۔ چو تنویر والا آ گیا۔ ارسلان بٹو۔ ارسلان بٹو آیا میدان دے وچ۔ چل ارسلان بٹو دیکھ، ایس بریالہ وی دھن دھن کرائی ہے کبڈی دی۔ سردار ذوالقرنین ڈوگر جی، شانا ڈوگر جڑ گیا لائیو۔ عابد سنگیڑا شہید ننجا جی منڈا پنڈ والا، اوہدا ویرا لگا ایس ٹائم دیکھ۔ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا ڈوگر دے طور پر پوری کرن ڈیا، لیکن ویرے دیکھ ایس ٹائم پوائنٹ ارسلان بٹو جوڑ گیا رائل کنگ یو ایس اے واسطے۔ آ گیا محبوب والا پنج اکمال پور والا، لالا محسن سیر والا جی اوہناں دا شاگرد۔ دیکھ میدان وچ کھلاڑیاں باہاں تھوڑا جیہا جھکیا اگے۔ باسط ٹارزن، میاں مقدس، ظفر چائنی، نفیس گجر۔ کیہڑا منڈا دیکھ ڈکدا، کیہڑا ودھاؤندا۔ Royal king U S A the point, چار جاپھی تیار بر تیار کھڑے آ۔ فضل حق گجر کہندے پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، پورے بھار دے نال محبتاں، پیار، پریتاں سانجھیاں کردے ہوئے۔ بلال محسن ڈھلوں اگلی ریڈ تے بیر بیر ریڈاں پاؤندا ہویا، پنجاب توں کینیڈا تک سرا، ہر تھاں کوکے جڑنے والا، بلے بلے کراؤنے والا منڈا بلال محسن ڈھلوں۔ باہاں کھلاریاں ہوئیاں، ٹکر تگڑی ہو گئی ہے۔ چل وی ڈکنے دیاں کوششاں، سنگھیڑا ہو گیا، بابلا سنگھیڑا مورھے ہویا، ڈکنے دیاں کوششاں، دیکھ ماردا ڈھڈا۔ آ دیکھ شیر، آ شیر زو وچ وڑیا۔ بلال محسن ڈھلوں، 51 سجاداں اور سنگھیڑے دا پنڈ آ 53 سدھواں، نال نال ایہناں دوناں دے پنڈ ہے بوڑیال روڈ فیصل آباد دے وچ۔ اوہ گراؤنڈاں چ سجنے شریکے ہی پگائے جاندے، اونجے گوڑھے یار ہے۔ چودھری ارحم بریار جی لاہور توں، اوہناں دے آئے ہوئے متراں دا سواگت۔ چودھری ارحم بریار صاحب اور اوہناں دے بھائی جیہڑے اوہناں دے بیلی لاہور توں آئے، سواگت کردے آں۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، ایہناں دیاں محبتاں، پریتاں، پیار ہے۔ ہاں، دیکھنے نوں وی حاجی صاحب سوہنے سنکھے آ اور ڈھڈوں منوں وی انج دے ہی، جیویں اتوں اتوں وچوں وی اونج ای۔ محبتاں، پیار، پریتاں۔ چودھری امتیاز بریار نمبردار جی، چودھری محمد رزاق بریار جی، چودھری افضل بریار جی، حاجی لیاقت علی بریار صاحب، لو you all جی، بریار فیملی دا بہت زیادہ شکریہ۔ Water break. تے واٹر وی پہنچا دے میرے کول۔ فضلیا گجر، چودھری علی شفقت وینس صاحب، کوچ جی، کوچ ہوناں نوں پانی پہنچاؤ۔ چودھری تنویر والا صاحب نوں وی پانی پہنچاؤ۔ بھائی ندیم، بھائی ندیم جی، بھائی ندیم، آ جاؤ۔ واٹر بریک، رائل کنگ USA اور سعداللہ جٹ کبڈی کلب، تگڑا میچ چلدا ہویا۔ جناب بریار صاحب جی، دھن دھن ہون ڈئی کبڈی دی۔ کوکے جرنے والا ایونٹ ہون ڈیا ایہہ۔ پاکستان دا کوئی کھڈاری اج گھر نہیں گا، سارے انشاءاللہ سدے ہوئے آ، سارے ہی ویرے آئے آ بریار صاحب دے سدے تے۔ تے کبڈی دی دھن دھن ہون ڈئی۔ واٹر بریک، اس توں بعد میچ ہووے گا جی سٹارٹ۔ بہت تگڑا میچ اور ماسٹر ذوالفقار کمبوہ میانی والے باز دی اکھ نال بلا چیک کردا ہویا اور لالا واحد کمبوہ USA توں لائیو، لالا ماجد کمبوہ USA توں لائیو اور لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے پورا ٹھٹھ لیندے ہوئے اس ویلے۔ جناب لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے، محبتاں دا شکریہ۔ چودھری عمران کمبوہ UK والے۔ آ دیکھو، حسنین طیب اس ویلے میدان دے وچ ہے۔ نوجوان کھڈاری چودھری تنویر والا جی، بہت زیادہ شکریہ۔ آ دیکھو نفیس گجر، علی ظفر، دونے ہی کنیاں ببر شیراں نے ملیاں ہوئیاں دونے ہی۔ آ دیکھ ذرا نفیس گجر، نفیس گجر، فوجی صدیق گجر دا شیر، فوجی صدیق گجر دا شیر، شبا تھیڑا جی دا مان ہے، بلال اسلم گل دی جان ہے۔ پوائنٹ اس ویلے حسنین طیب جوڑدا ہے، عمر گجر 85 والا۔ چل وی ببر شیرا، ایسی ٹور سلکھنی تیری، ایسی ٹور سلکھنی تیری کہ راہ کہے نال ٹر پاں، کہ راہ کہے نال ٹر پاں۔ عمر گجر 85 والا دیکھ رہیا، ٹکر ہو گئی اس ویلے۔ آئے ہے سپائیڈر مین عبداللہ ورک ہے جناب، ساڈے چودھری عرفان والے دا شیر، غفران والے دا ویرا۔ آ دیکھ ذرا بغل بھری کینچی سٹی، پر کتھے عمر گجر، کتھے پھڑ ہوندا ویرے، ایہہ کتھے پھڑ ہوندا۔ ایہہ پوائنٹ the وادھا کردا ہویا اس ویلے رائل کنگ USA شبا تھیڑا جی دے پوائنٹ the. آ گئی سردار عبداللہ دے گول، اوئے ہوئے ہوئے ہوئے۔ آ لگا ای منڈا دیکھ، ٹٹ کے لگا پرنس آف کبڈی، لالا علی ظفر کمبوہ، لالا علی ظفر کمبوہ، دوئے پاسے عبداللہ ڈوگر، ٹکر سرے دی دیکھ۔ آ گیا ای شالا ڈوگر، چس آؤن ڈئی ویر دی کبڈی دی۔ آ پوائنٹ ہے جی سردار عبداللہ ڈوگر دا۔ سکھی، حاجی محمد ریاض بریار صاحب باہر پورا ٹل لاؤن ڈئے آ۔ پتہ کی ہوندا؟ کہندے پنجابی دیاں دو پچھاناں، ڈھول وجے تاں ماڑا ماڑا پیر ہلنا چاہیدا پنجابی دا۔ کبڈی دیکھے تے نال دے بھائی دی بکھی وچ کونی ضرور دبے۔ آ دیکھ ذرا سردار کمبوہ، کمانوں چھٹے تیر وانگوں پوائنٹ the وادھا کردا ہویا اس سمیں اپنی کلب دی خاطر۔ چودھری عمر بریار صاحب، محبتاں سانجھیاں کردے ہوئے، بہت زیادہ شکریہ۔ آ دیکھ ذرا چودھری ارحم، آ دیکھ ظفر چینی کمالیے والا، آ ظفر چینی، آئے ہائے ہائے، دھکا ماریا۔ پوائنٹ یار قسم لگے جیہڑا تاڑی نہ مارے۔ چودھری تنویر والا صاحب، ریٹ وی ڈھلوں میدان دے وچ۔ ہاں، بلال محسن ڈھلوں، چل ہاں بلال محسن ڈھلوں، پنڈ اکبر۔ سلامت رکھے۔ حسنین طیب، حسنین طیب اس ویلے میدان دے وچ آ گیا۔ ملا پوریا منڈا، آ لگا ای کپتان، 5000 دا جپھا، 5000 دا جپھا، بلال اسلم گل دا، 5000 دا جپھا، 5000۔ آ دیکھیں ذرا، میں صدقے جاواں۔ آؤ جاندا ای، اس ویلے میدان دے وچ بولدا ہے دھاوا، چودھری خالد وٹو دا پت، ارسلان وٹو، پنڈ صدر والا، نیوزی لینڈ دے وچ بیسٹ ہویا، کینیڈا دے وچ بیسٹ ہویا۔ آ دیکھ ذرا، سپائیڈر مین نے ڈکھنے دی کوشش کیتی ہے، پر پوائنٹ اس ویلے جوڑدا ہویا ارسلان۔ شبا تھیاڑا جی، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یوبا سٹی USA، بلال اسلم گل ہونے، شہزاد بانگا۔ ہاں، شہزاد بانگا آ گیا ریڈ تے۔ چل ہاں شہزاد بانگا، نفیس گجر، کاریگر جافی، میاں مقدس، باسط ٹارزن، پرنس کبڈی لالا علی ظفر کمبوہ، حسنین شدیجی، زین شدیجی، علی حسن شدیجی، ارشد شدیجی۔ دیکھیو ذرا، آ پوائنٹ ایسا ہویا جی۔ بھائی فضلہ گجر صاحب، اوہناں دی وسل، پوائنٹ 4 پلیئر the ہویا ہے۔ چل وی عمر گجر 85 والا، عمر گجر 85 والا ایس ویلے چھوڑے چھوڑے پب دھردا ہویا میدان دے وچ۔ حاجی محمد ریاض بریار، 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 بریار ہو گئی اج ویرے، سرا ہو گیا۔ عمر گجر چلدا ذرا، بابلی جٹ، آ جٹ۔ چودھری سلیمان فیاض وڑیچ پپناکھے والا، چودھری سلیمان فیاض وڑیچ پپناکھے والا، لائیو آنند، لائیو سواد۔ پوائنٹ ایس ویلے عمر گجر 85 والا جوڑدا ہویا۔ ہاں، تگڑا پوائنٹ۔ چل وی سردار عبداللہ ڈوگر دا دھاوا، انجینئر چوہدری محمد راحیل ناصر، 24 کیرٹ دا میرا یار اے۔ انجینئر چوہدری محمد راحیل ناصر سعودی آلا، لائیو نظارے، ٹھٹھ۔ آ دیکھیو جی، راحیل ناصر صاحب، شاہین آف پاکستان، رانا علی شان، سردار عبداللہ ڈوگر، اور پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، انجینئر چوہدری محمد راحیل ناصر صاحب، لو you. آ دیکھو جی، آ گیا صاحب، بلال محسن ڈھلوں آ گیا۔ ہاں، شدید صاحب دیکھنا ذرا، حسنین شدید جی، آ زین شدید جی، علی حسن شدید جی، عاشق شدید جی، جڑ گئے، لائیو آ گیا جی بلال محسن ڈھلوں، 51 جی میں سجادہ والا کبے سبھا جٹ دیکھے، ایسا بولدا ہے دھاوا کہ سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، جت پوری کر کے وکھائی جٹ نے، وڈے وڈے جاپھیاں دے دل ڈولدے میدان وچ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سردار جی گڈا ڈوگر، آ لگے نتیاں والا ڈوگر، چھانا ڈوگر جی دیکھیو، پکے۔ بھائی، شیر دا بچہ تا شیر دا پتر دے محبوب والے دا بولے ہے دھاوا۔ ایس ویلے میدان دے وچ چار سٹاپر میاں مقدس اے، ظفر چینی کمالیے والا۔ آ دیکھ میاں مقدس ہک چ ماریا ہتھ اور پوائنٹ the کردا ہے وادھا۔ ایس سمیں محبوب والا لالا مڑما ساڈما سریر دونے بائی سرا کراؤندے آ۔ دیکھ ٹکر ہوئی اے سپائیڈر مین نال، پر پوائنٹ ہو گیا لالا جابر کمبوہ دا۔ ہاں، تگڑا پوائنٹ جوڑدا ہے لالے ظفر کمبوہ دا بھیا، لالا جابر کمبوہ۔ دوئے پاسے دیکھ آ گیا جی راجہ حسنین طیب، راجہ حسنین طیب آ گیا میدان وچ۔ دیکھیا سامنے گھڑواں جیہا وجود اے۔ دیکھ آہندا ماں میرے موٹے پر دیکھ کے کہندے، ماں کہندی پہلواناں دا پتہ تد لگدا، پنگے جدوں بگانیاں نال پیندے۔ پرنس آف کبڈی لالا علی ظفر کمبوہ آ گیا ای، پوائنٹ the کردا ہے وادھا۔ راجہ حسنین طیب، ارسلان بٹو، انٹرنیشنل منڈے چک کینیڈا سیٹ کیتے، ہے جاگاں والی کوڈی۔ سر کھلرے پریم دے سن تاں سہی، ہے راگاں والی کوڈی۔ اور جیویں چار چک دی دھرتی تے اج پارس ٹھٹھ ہے وجیا، ہن ساری دنیا من جوگی ہے بھاگاں والی کوڈی۔ باولی دا بائی، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں وی سبحان اللہ۔ ہاں جٹا، نا نا نا، ارسلان بٹو نیوزی لینڈ بیسٹ ہے، کینیڈا بیسٹ ہے، پنڈ صدر والا چوہدری خالد بٹو دا شیر پت ہے۔ ایس ویلے پوائنٹ the وادھا کر گیا۔ اگلی ریڈ تے آ گیا سردار عبداللہ ڈوگر، سردار عبداللہ ڈوگر۔ آ لائیو لائیو نظارے لیندے ہوئے چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، اور حاجی خورشید عالم سندھو صاحب ٹھٹھ لیندے ہوئے۔ آ دیکھنا جی، آ دیکھ ذرا گٹا قابو کرنے دی کوشش ہے، پر پوائنٹ سردار عبداللہ ڈوگر جوڑدا ہویا ایس سمیں اپنی کلب دی خاطر، سعد اللہ جٹ کبڈی کلب۔ آ گیا اک واری فیر بلال محسن ڈھلوں، چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے۔ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے، پتر پنجاب دا تے ماں دا ہے لاڑا۔ جمیا ہے کون جیہڑا بھار ایہدا جھلے، جمیا ہے کون؟ آ دیکھ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار، پھر گیا اک واری فیر۔ ہائے ہائے ہائے۔ کہندے آ، انکھاں منکھاں، انکھاں منکھاں دے نال بیر بیر کے ڈکدا ہویا ایس ویلے نتیاں والا سردار۔ تاڑی آؤن دیو یار سارے ذرا، سارے تاڑی آؤن دیو۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، جناب پیار پریتاں سانجھیاں کردے ہوئے حاجی محمد ریاض بریار نمبردار جی، ساڈے مکھ سانبھو مکھ فضلیا گجر کہندا ریڈر۔ رانا باری جی ولوں بھاولی جٹ تے علی جٹ جنے جپھے اونے 5000۔ رانا باری جی کہندے آ جنے جپھے اونے 5000، بھاولی دا تے علی بس۔ ٹھیک ہے جی۔ آ دیکھ ذرا، عمر گجر 85 والا، عمر گجر 85 والا۔ آ لگا، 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 لگا منڈا، دیکھ ذرا ڈھاہ لیا۔ کیتی سنگھیڑے نے، عبید اللہ سنگھیڑا تے ایس ویلے پکڑ بنائی ہوئی آ۔ لگدے جوڑ، پوائنٹ ہو گیا سنگھیڑے دا۔ آئے ہائے، صدقے سنگھیڑیا، رب سوہنا بری نظر توں بچاوے۔ تگڑا پوائنٹ عبید اللہ سنگھیڑے نے جوڑیا۔ پاڑو منڈا ساڈا، جڈا سوہنا کھڈاری ہے، پڑھائی دے وچ وی منڈے نے ناں بنایا۔ عبید اللہ سنگھیڑے پوائنٹ the کر لیا وادھا۔ بائی جی، سانوں پوائنٹ دسنے ویراں نے۔ بلال محسن ڈھلوں جی، بلال محسن ڈھلوں صاحب، ایدھر آیو ذرا۔ بلال محسن ڈھلوں صاحب، 22.5 ہیگے آ جی سعد اللہ دے تے 20 ہیگے رائل کنگ دے۔ 2.5 پوائنٹ رانا علی شان جی اوہناں دے۔ ایدھر آیو بلال محسن ڈھلوں جی، ایدھر کیمرے ول منہ کرو نا، ایدھر آؤ۔ بلال محسن ڈھلوں صاحب، یار ایہہ ایہہ بچہ وی اللہ کرے بلال محسن ڈھلوں وانگوں وڈا ناں بناوے، ماپیاں دی پگ دا شملہ اچا کرے، جیویں بلال محسن ڈھلوں نے پوری کبڈی جگت چ اپنا لوہا منوایا۔ رب سوہنا تندرستی دیوے۔ بلال محسن ڈھلوں دے ہتھوں گڑتی دڑا رہے۔ بائی جی، جیہڑی تسیں آس رکھی، رب سوہنا تہاڈی آس پوری کرے۔ جیوندے رہو۔ چلو ویرے، رش گھٹا دیو ویرے میدان چوں۔ چودھری تنویر والا صاحب، سٹی ہاؤسنگ سکیم، اور چودھری علی شفقت وینس صاحب۔ کوچ جی بہت زیادہ، کوچ جی 2.5 پوائنٹاں دا فرق جے۔ 22.5 20 ہے، 22.5 20۔ اودھر ذوالقرنین نے سرا ہی کرا تا۔ ذوالقرنین، سواد آ گیا۔ اللہ پاک دی نظر توں ویرے بچاوے۔ رانا باری جی، ایہہ 5-5 ہزار the package ایہناں دوناں ویراں لئی آ بس، باقیاں نال نہیں کوئی تعلق ہیگا۔ ٹھیک ہے۔ ساڈا ذوالقرنین ڈوگر اک ہوپ نام دی ساڈی NGO وی چلا رہیا دا ہووے تے ذوالقرنین پورا پیار کردا۔ ماکھا جٹ جدوں رب نوں پیارا ہویا، سب توں زیادہ پیسے اکٹھے کر کے، اونج تے اسیں سارے کبڈی جگت دا ہی شکریہ ادا کردے آں، پر سردار ذوالقرنین ڈوگر جی، جیہڑا ماکھے the family نال تسیں پیار کیتا، اللہ پاک ایہدا اجر دؤگا۔ ایہہ بندے نہیں، ایہہ رب دے گھروں ہی اجر ملنا تہانوں۔ ہوپ نام دی اک NGO جیہدا تسیں ممبر بنو تے ہر مہینے 1000، جسٹ 1000، NGO جیہڑی غریب کھڈاریاں دا کوئی گھاٹا وادھا ہووے اوہناں واسطے۔ ٹھیک ہے۔ چلو رفاقت رائی صاحب، مالن صاحب، بہت زیادہ شکریہ میرے ویرے دا، محبتاں پیار پریتاں دا۔ لو جی، میچ دوئے ہاف the ہون لگا سٹارٹ۔ اچھا، چودھری رضوان گجر اٹلی توں لائیو نظارے لے۔ ویر بھٹھے والے، اوہناں ولوں 5000 دا ستکار میرے واسطے، محبتاں دا شکریہ۔ شیخ شبیر صاحب بھٹھے والے، ساڈے کبڈی جگت چ اک اچا سچا ناں شیخ شبیر صاحب بھٹھے والے، اوہناں ولوں بابلی رانے باری ولوں 5000 آ پت، دوناں ویراں واسطے، تہاڈے واسطے۔ آ سردار ذوالقرنین ڈوگر، جیہنے دو جپھے کر کے میچ دا پا کے رکھدا۔ دیکھ ذرا، آ لگا ای بابلی جٹ، جٹ ویر گیا، ویر گیا۔ آ جٹ دی گراری اڑ گئی، اڑ گئی، گٹ پھڑ لیا۔ آئے ہائے، پر ارسلان بٹو کہندا بھائی کتھے کھاتے۔ رانا باری جی، تہاڈا 5000 بچی جان ڈیا۔ چودھری فیضان گجر کینیڈا والے، سجاد گجر دے ویرے، پرائیڈ آف پرفارمنس، صدارتی ایوارڈ یافتہ، ساڈے ببر شیر پاور گجر دے ویریاں دیاں محبتاں۔ چودھری فیضان گجر کینیڈا۔ آ گیا محبوب والا، محبوب والا بولدا ہے دھاوا۔ چل وی دیکھدے آں کیہڑا اگے ہوندا۔ آ لما ہتھ کر کے ٹچ مارنے دی کوشش اور پوائنٹ ہو گیا ایس ویلے سٹاپ لائن دے کھاتے، جاف لائن دے کھاتا ہو گیا پوائنٹ۔ رائل کنگ USA، شبا تھیاڑا، جونیئر تھیاڑا، ہرمن تھیاڑا، یووا سٹی والے، بلال اسلم گل، رانا علی شان، شاہین آف پاکستان، عادل اسلم گل ہوناں دی جان شان سانجھ ایہناں دی۔ جناب، پورا پیار کردے ہوئے۔ آ دیکھ ذرا، آ گیا لالا جابر کمبوہ، لالا جابر کمبوہ انٹرنیشنل کھڈاری، 45 جگدے۔ دیکھ ذرا ٹکر ہو گئی، سنگھیڑے دے نال ٹکر ہوئی ہے۔ دیکھ ذرا ڈکھنے دیاں کوششاں، لالا جابر کمبوہ، اللہ پاک بری نظر توں بچاوے، دوبارہ فٹ ہو کے سرا کرا رہیا اج کل میداناں دے وچ۔ آ دیکھ ذرا، آ گیا سردار عبداللہ ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار، اوہدا ویرا شاگرد اوہدا سردار عبداللہ ڈوگر۔ کیہڑا اگے ہوندا، کیہڑا عبداللہ ڈوگر نوں ڈکھن دی کوشش کردا؟ نفیس گجر کاریگر جاپھی، پرنس آف کبڈی، علی ظفر کمبوہ، میاں مقدس اور ظفر چینی اگے ہویا، ظفر چینی، آئے ہائے، پوائنٹ ہو گیا سردار عبداللہ ڈوگر دا۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، مونہوں نکلے بول پگائیے، اڈدی وا نوں ٹھلاں پائیے، اسیں آں پت پنجابی پارس، آ جا تینوں زور دکھائیے۔ حاجی محمد ریاض بریار ہوناں نے زور لا کے سرا کراتا۔ بلال محسن ڈھلوں، انٹرنیشنل کبڈی کھڈاری، اک چ ماریا ہتھ اور پوائنٹ جوڑدا ہویا بلال محسن ڈھلوں۔ ہاں، دھنی دے بلد جنی جان ہے ڈھلواں دے پت چ، دھنی دے بلد جنی، پرانے روسی ٹریکٹر جنی جان ہے۔ اور جیویں ہک تن کے بلال محسن ڈھلوں کھیڈدا، گھٹ کھڈاری کھیڈدے ویرے، انج ویر کے، انج انکھ نال منکھ نال لڑ کے۔ شیخ شبیر صاحب بھٹھے والے، بہت زیادہ شکریہ شیخ صاحب۔ آہ دیکھو ذرا، آ گیا میدان دے وچ حسنین طیب۔ ایس ویلے راجہ حسنین طیب، ملا پور پنڈ منڈے دا، چودھری بشارت رندھاوا دا فوجی۔ عابد صاحب، اوہ دیکھ لما ہتھ کر کے ٹچ مارن دی کوشش کیتی اے، پٹ چیریا، ہوا چ ٹنگ تا۔ اور دیکھدے آں میاں مقدس اور ماسٹر ذوالفقار کمبوہ میانی والے، ایہناں دا فیصلہ کی ہوندا، پتہ لگ جانا ہنے۔ 30 سیکنڈ دا ویلا اور پوائنٹ ہو گیا میاں مقدس رائل کنگ USA دے کھاتے۔ ہاں، تگڑا پوائنٹ منڈا جوڑ رہیا ساڈا ماسٹر ذوالفقار صاحب بلا کمبوہ میانی والے، اوہناں دا فیصلہ کہ پوائنٹ سٹاپر دا ہے۔ اچھا، لائٹاں والا ہلے لائٹاں کنیکٹ نہ کرے، ساؤنڈ والا بائی کہندا۔ او یار، لائٹاں نہ ہلاؤ۔ رانا خالد ماجد صاحب، شکریہ، لو you sir. ہاں جی، ٹھیک اے، ٹھیک اے جی۔ سجاد گجر صاحب، پاور گجر، صدارتی ایوارڈ یافتہ ماسٹر اکبر گجر دا پت، 176 پیلے۔ آ گیا عمر گجر 85 والا، انٹرنیشنل کھڈاری۔ بلال اسلم گل نے پورے 2025 کبڈی سیزن کینیڈا دے وچ پورا مان کیتا۔ آہ دیکھ ذرا، سپائیڈر مین عبداللہ ورک، چودھری عرفان والا جی دیکھنا ذرا، چودھری سلیمان فیاض وڑائچ، پپناکھا، آ مبشر سبحانی گجر صاحب دیکھنا، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب دیکھ ذرا، عبداللہ ورک سپائیڈر مین۔ آہ دیکھ ذرا، چودھری الیاس ورک دا شیر عبداللہ ورک۔ ٹک ٹک چل گئی گھڑی، بیت گیا سماں اور عبداللہ ورک نے، آ فضلیا گجر دا فیصلہ، کہندے پوائنٹ ہو گیا۔ عبداللہ ورک سپائیڈر مین آف پاکستان پوائنٹ دا وادھا کر گیا ایس ویلے سعد اللہ جٹ کبڈی کلب دے کھاتے۔ ہاں، تگڑا پوائنٹ ہویا جی ایس ٹائم۔ عبداللہ ورک، 10 چک تھوتھیاں، الیاس ورک دا شیر پت پوائنٹ دا وادھا کر گیا۔ دوئے پاسے آ گیا جی محبوب والا، محبوب والا لالا محسن سری والا، اوہدا شاگرد ایس ٹائم بول رہیا اگے۔ رائل کنگ USA دے چار جاپھی تیار بر تیار اے۔ دیکھ ہن ویلے کیہڑا ایس ٹائم ودھاؤندا اپنی ٹیم the point. Prince of kabaddi لالا علی ظفر کمبوہ، لالا علی ظفر کمبوہ صدقے، دیکھ کرنٹ دوہاں چ پورے آ۔ آ دے بھری ہوئی بغل، لیکن چھنڈا ماریا والے نے، پوائنٹ دا وادھا کر گیا لالا محسن سری والے دا شیر محبوب والا۔ دوئے پاسے آ گیا جابر کمبوہ، جابر کمبوہ آ گیا ریڈ تے۔ لالا علی ظفر کمبوہ دا ویرا جابر کمبوہ۔ بابلی، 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 5000 رانا باری ولوں، رانا باری ولوں 5000، 5000۔ یعنی جنے جفا کرتا رانا باری۔ چاہے تنویر والا، اوہناں کول انعام لیا، جابر کمبوہ آ جا۔ چاہے تنویر والا کول اپنا انعام لیا، سٹی ہاؤسنگ والے۔ اور ساڈے پردھان جی، ساڈے اج دے مکھ سانبھو حاجی محمد ریاض بریار نمبردار، سوہنا منڈا لمبڑاں دا، سوہنا منڈا لمبڑاں دا سرا کرائی جا رہیا اے۔ آہ دیکھ ذرا بلال اسلم گل۔ آہ ٹکر ہو گئی ایس ویلے نفیس گجر، فوجی صدیق گجر دا شیر، کاریگر جاپھی۔ آہ دیکھ ذرا، گٹا کر لیا قابو، پر پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا عبداللہ ڈوگر، سردار عبداللہ ڈوگر پوائنٹ the کر گیا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ جناب، بہت ہی مان یوگ، ستکار یوگ، عزت۔ آہ سرا کراتا دیکھ ذرا بلال محسن ڈھلوں، علی جٹ، بابلی جٹ۔ ہاں جی، 5-5 ہزار رانا باری صاحب ولوں۔ دھکا دے کے باہر کڈھیا اور پوائنٹ کہندے جاف لین دا ہو گیا، عبیداللہ سنگھیڑے the point ہو گیا کبڈی کلب دا۔ تگڑا پوائنٹ ایس ٹائم، ریفری دا جو فیصلہ ہوئے گا جی، بھاجی فضل گجر صاحب کہندے پوائنٹ جاپھی دا ہے جی۔ ہاں، پوائنٹ دیکھیا ایس ٹائم عبیداللہ سنگھیڑا دھکا مار کے کڈھیا باہر۔ بھاجی فضل گجر صاحب کہندے کہ پوائنٹ ہویا جی ایس ٹائم جاف لین دا، تگڑا پوائنٹ جوڑیا۔ اور نہ یار، آہ کم نہیں کرنا چاہیے، مہربانی یار۔ باہروں کوئی بندہ نہ اندر آوے یار۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، کول ڈاؤن، کول ڈاؤن۔ ہاں جی، اشفاق شیردل، 51 سجاداں والے، جناب ساڈا سپر سٹار کوچ، سوہنا کھڈاری اشفاق شیردل جی۔ بھائی جی، اوہ کبڈی دی اینی کو ہلکی پھلکی موسیقی ہوندی اے، ایہدی نہیں ٹینشن لینی، میچ سٹارٹ ہون لگا بس۔ رائل کنگ USA، بھاجی شبا تھیاڑا جی۔ ہیلو۔ لو جی ویرے، جتھوں ٹٹے اوتھے جڑدے آں گراؤنڈ دے نال۔ میچ ہوندا جی سٹارٹ اے رائل کنگ USA وچالے اور سعد اللہ جٹ کبڈی کلب وچالے۔ بہت تگڑا میچ چل رہیا اے ایس سمیں۔ اور حاجی محمد ریاض بھرتار اے جنہاں اچا کیتا ہویا ایس علاقے دے وچ۔ اور پاکستان دیاں چوٹی دیاں ٹیماں، اور کوئی کھڈاری ایسا نہیں جیہڑا انٹرنیشنل کھڈاری نہیں ہیگا۔ ایس ویلے سارے کلباں، پہلا جیہڑا میچ ہویا بندشاں رائل بیلجیم میٹرو اور اوہناں دے موہرے دوئی ٹیم ہاں، مزمل بوٹا رائل کنگ، ادھے پوائنٹ توں اوہدا جت ہار ہوئی۔ ایس ویلے وی سعد اللہ جٹ دے ہیگے پوائنٹ 27.5، جو ساڈے کولے سکورر بائی دے کے آئے، تاں 26 پوائنٹ ہیگے رائل کنگ دے، 1.5 پوائنٹ the فرق اے۔ علی ظفر، دوناں لالیاں نوں زور لاؤنا پینا، قائم ہو جاؤ ذرا۔ رب سوہنا بری نظر توں بچاوے، چڑھدی کلا چ رکھے، ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے، گروآں دا شملہ اچا رکھے رب سوہنا، ویراں دیاں بانہاں اور سجناں دے مان سلامت رکھے، کیونکہ ساڈا پنجاب اے جتھے سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ ہیلو۔ جیہڑا ریویو دا ڈیسیژن لیا گیا، اوہ انشاءاللہ ہنے کلیئر ہو جائے گا، میچ ہو جائے گا جی سٹارٹ۔ وڈا میچ اے اور وڈے دل والے بندے نے ایہہ میچ کرایا، جناب چارو ریاض بریار لمبردار صاحب جی، ایہناں دے جھنڈے ہیٹھاں ایہہ جیہڑا میچ ہوندا چار چک دے وچ۔ وڈا میچ اے، سارے وڈے کھڈاری پجے ہوئے آ اور ریفری دا تھوڑا جیہا جیہڑا مسئلہ چلن ڈیا، انشاءاللہ کلیئر ہوندا، میچ وڈا سٹارٹ ہو جانا جی۔ یار سیلفی والا بندے نہ اندر آؤن، مہربانی یار۔ انتظامیہ سیکیورٹی ذرا ویرے ٹائٹ ہووے یار، سیکیورٹی ذرا ٹائٹ کرو ویرے۔ ہاں، سیلفی والے بندے یار باہر ہو جاؤ۔ اپنا اج دا ایہہ میچ کبڈی دا عشق اور ننکانہ صاحب کبڈی یوٹیوب چینل، ورلڈ کبڈی ٹی وی اور سپورٹس نواں لاہور، ایہناں پیجاں تے اج دا پنجابی لہر سکندر جھلاریہ میرا بہت پیارا ویر اے۔ ایہناں پیجاں تے جیہڑا اج دا ایہہ میچ لائیو کھیلن ڈیا۔ ساڈے آفیشل پاکستان دے اک نمبر میچ ریفری بھاجی فضل حق گجر صاحب، جنہاں نے پنج دفعہ پاکستان وچ ٹاپ کیتا اے، اور خالد حسین جی، ماسٹر ذوالفقار صاحب، بلا کمبوہ میانی والے، تنویر مغل، عدنان باٹھ جی، آصف جٹ سرایا جی، مس you, تہانوں مس کر رہیا جی آصف جٹ سرایا صاحب۔ اج میرے نال اوئے یار، آہ جیہڑے نکے منڈے سیلفیاں والے آؤن ڈئے، ایہناں کھاڑا خراب کر دینا تے آہ دنیا کیہڑی کیہڑی دیکھ لینا۔ ایہہ کڈے چنگے میچ ہونے، اجے تے فائنل وی ہونا۔ ایہناں کھیڈ کے باہر ای نکلنا۔ مہربانی کرو، دیکھو دیکھ بھجے آؤندے جے۔ جے کوئی بندہ وادھا گھاٹا کروگا، کہنا ساڈے نال بدتمیزی کیتی آ۔ ایویں نہ کرو یار، میچ بہت تگڑا ہون ڈیا تے اپنے آہ موبائل سنبھال کے رکھو۔ میلہ میلیاں دا، یاراں بیلیاں دا، تے بیلی ساتھ نئیں چھڈدے بیلیاں دا۔ ہوئے رانجھا بھائیاں نوں چھڈ فقیر بنیا، ہیر چھڈ گئی پور سہیلیاں دا۔ اک دن اساں پردیسیاں جگ اتوں سوہنیا ٹر جانا، تے کنڈا مار کے نہ حویلیاں دا۔ میلے لگدے رہن گے، پر اساں نئیں ہونا ایتھے۔ کون کسے دا، سانوں کسے نئیں رونا۔ میلے لگدے رہن گے۔ ایہہ دنیا چار دن میلہ، کوئی ہس کھیڈ کے گزار جاندا، کوئی سڑ بس کے گزار جاندا۔ آہ میلہ لگدا نا، کئی ایویں کہی جان گے جلیبیاں کھائی جانا، اگلے دے پلیوں کھا کے تے گانہہ جانا۔ میچ ایہہ جیہڑے ایداں میچ آ نا وڈے، ایداں کھہ بخہ ہوندی آ، اک اک پوائنٹ توں رولے پیندے آ، کیونکہ جدوں جھوٹے بھڑدے ہن، ماشاءاللہ، اللہ ایہناں نوں چڑھدی کلا چ رکھے۔ پہلا میچ وی بڑا ہویا آ۔ کوئی بندے جیہڑے آ نا، اوہ لیٹ آئے آ۔ پہلے میچ نے وی ادھے پوائنٹ توں ہار جیت ہوئی آ۔ ایہہ بھائی شہباز بیٹھا، پاکستان کبڈی کپ کرایا۔ بلے بلے کرا دتی ساڈیاں بھراواں نے۔ رانا قیصر، چوہدری ناصر گجر تے رانا وقاص، انور گجر بائی کہندے بہت تگڑا اصولاں دے نال ٹورنامنٹ ہویا، چوہدری وقاص وی نال سی۔ کوئی نہیں، کوئی نہیں، ہو جاندا فیصلہ، ہو جاندا۔ کاکا گجر مالن شالا۔ بزرگاں واسطے سپیشل طور تے۔ چھپڑ جیہا پانی نہیں جے وچ گار نہ ہووے۔ چھپڑ جیہا پانی نہیں جے وچ گار نہ ہووے۔ بھراواں جیہا پیار نہیں جے وچ خار نہ ہووے۔ جوئے جیہا کم نہیں جے وچ ہار نہ ہووے۔ ہار نہ ہووے۔ بھراواں جیہی موج نہیں جے وچ خار نہ ہووے، تے عورت جیہا پیار نہیں جے بدکار نہ ہووے۔ کاکا گجر کمنٹری کرن ڈیہہ پے نیں، کاکے گجر نے وی ہور تھوڑے کو دن ہیگے۔ وکی بھائی۔ بیڑی دا پور ترنجن دیاں کڑیاں تے سدا نی بہناں رل کے، جو پانی اج پتنوں لنگھیا، اوہنے فیر نی آؤنا بھل کے۔ سوہنیا مونہاں تے پارسا پینی مٹی، آپاں فیر نی بہنا رل کے۔ نور مارکی دے وچ رانیاں دا کل نوں ولیمہ، سارے پہنچ جیو اوتھے اڈا کھوہیاں تے، رانے باری کا ولیمہ جے۔ نور مارکی جیہڑا اڈا کھوہیاں تے، بکرا، کٹا، مچھی سب کچھ ہوؤ۔ 2 وجے کل نوں نا آ رانے باری دی جھمب کڈھو ذرا۔ 17 بھانجے ویاہے، کل نوں وڈا ولیمہ 5000 دا، نور مارکی اڈا کھوہیاں تے۔ پہنچ جاؤ، پہنچ جاؤ سارے۔ نیندا نوندا پر آپاں تے دینا کوئی نہیں، تہاڈا پتہ نہیں۔ جناب چوہدری عمران کمبوہ جی یو کے والے، چوہدری عمران کمبوہ صاحب یو کے والے، زہیب کمبوہ، 11 دا کبڈی کپ 247 میانی دے وچ۔ 11 دا کبڈی کپ 247 میانی، چوہدری عمران کمبوہ یو کے والے دا بھانجا ویرے کرا رہیا 19 اور 20 تریک نوں۔ بڑا تگڑا میچ ہونا، جیہدے وچ 75 کلو بھار تے اٹھ کلب کھیڈے جانے آ۔ زہیب کمبوہ، چوہدری عمران کمبوہ یو کے والے، اوہناں دا بھانجا 19 اور 20 تریک نوں کراؤن ڈیا، جیہدے وچ میاں منیب دا اور میرا ویرے الٹرا بوائز دے نال ستکار ہونا۔ بہت بہت شکریہ زہیب کمبوہ صاحب، تہاڈے پیار دا، تہاڈی محبت دا جی۔ جی، ساڈے اودھر لکانہ صاحب کبڈی کلب والے، جنہاں نے سانوں موٹر سائیکل اور لکھ روپیہ، لالے میانی والے، چوہدری صفدر گجر صاحب ہانگ کانگ والے، چوہدری مظفر سبحانی امریکہ والے، حاجی آصف موسیٰ گجر کبڈی کلب والے 4615 توں، اوہ وی جڑے ہوئے آ، اوہناں دا وی دھن واد کردے آں۔ ایدھر چوہدری بابر سلطان، اوہ وی جڑیا ہویا جی۔ آ یارا، سیلفیاں والے باہر رہو۔ بریار صاحب، زبان نہ منن والا نہیں لگدا ایہہ۔ آ بائی جی، رانا وقار ٹوکا وڈا جہانگیر، اوہناں دے نال بصرہ ویر۔ 8 تریک نوں 65 کلو بھار دے وچ ٹورنامنٹ سج رہیا پاکستان دے وچ، ایڈا وڈا نام، بڑی گل آ جی۔ رانا وقار ٹوکا تے بصرہ بائی مشہور بندے آ آپدے پنڈ۔ 65 کلو دا ٹورنامنٹ، پہلا لکھ روپیہ، بیسٹاں نوں 25-25 ہزار روپیہ، اپنا کلو کلو گھے وی ہونا وا۔ تے سارے بھرا ہم ہما کے پہنچو، میلے دی رونق نوں ودھاؤ۔ جیہڑے نہیں پہنچ سکدے آ، چینلاں تے لائیو جڑیو ساڈے بھرا۔ ہاں جی کاکا جی، اللہ کرے خیر، بودل دے نال 8 تریک نوں 253 وڈے جہانگیر دے وچ رانا وقار ٹوکا سمان بصرہ صاحب بہت فرسٹ PSL kabaddi کپ کرا رہے 65 کلو بھار تے، جیہدا پہلا پرائز 1 لکھ روپیہ، دوجا پرائز 50,000 روپیہ، تیجا پرائز 30,000 روپیہ، چوتھا پرائز 20,000 روپیہ اور بیسٹ ریڈر نوں، بیسٹ سٹاپر نوں کلو دیسی گھیو، اک گھڑی اور شیلڈ دے نال ستکار کیتا جائے گا۔ ہر ٹیم دے بیسٹ ریڈر نوں، بیسٹ سٹاپر نوں اور ٹورنامنٹ the best reader stopper نوں 25,000 روپیہ، بیسٹ ریڈر واسطے، بیسٹ سٹاپر واسطے، اور جیہدے وچ کافی ماشاءاللہ تقسیم انعام ہون گے، جیہدے وچ بادام، دیسی گھیو اور شرٹاں شرٹاں وی دتیاں جانگیاں۔ سارے ویراں نوں کھلے سدے آ کہ ہم ہما کے پجو، 253 وڈے جہانگیر، رانا وقار ٹوکا سمان۔ مہر اعجاز سیال صاحب، اوہناں دا وڈا تعاون آ۔ جنان کبڈی ٹیم دے کوچ، اوہ اوہناں دے سپانسر آ جہانگیر والے کپ دے۔ رانا ساجد چیئرمین اوہناں دے پنڈ دا ہی، اوہ وی نال آ بائی وقار ٹوکے ہوراں دے۔ سارے بھرا 65 کلو دا ٹورنامنٹ دا آنند مانجیو۔ جناب زبیر کمبوہ جی۔ او گراؤنڈ خالی کر دیو بھرا، گراؤنڈ خالی کر دیو۔ آہ جیہڑے باہر کھلوتے نا، تہانوں ٹیماں مارنیاں یار، گراؤنڈ خالی کرو۔ اوہ وچارے ٹنگے تے تسیں آن کے سیلفیاں کھچن لگ پیندے جے۔ آہ پرائیویٹ بندے یار، گراؤنڈ خالی کر دیو، بڑی مہربانی آ۔ خالی کر دیو، خالی، میچ شروع ہون لگا۔ لو جی ویرے، میچ ہون لگا سٹارٹ۔ حاجی محمد ریاض بریار لمبردار جی، ساڈے پردھان جی، ساڈے سٹیج دی زینت۔ لو جی، حسنین طیب نے بول تا دھاوا۔ ایس ویلے پرنس آف کبڈی علی ظفر کمبوہ، فوجی ریاض دا شیر پت اے، فوجی ریاض دا شیر۔ آہ فوجی ریاض دا شیر لگا ای، دیکھ ذرا۔ آہ ڈکنے دیاں کوششاں۔ راجہ حسنین طیب پوائنٹ the کر گیا وادھا۔ ایس ویلے حاجی محمد ریاض بریار نمبردار صاحب، دھن بھاگ اے، تہاڈیاں محبتاں سرا کرا تا اے۔ نیتوں صاف ہوئیے، رب سارے راہ کھولدا۔ حاجی صاحب، نیتوں صاف ہوئیے، رب سارے راہ کھولدا۔ ماپیاں دی سیس ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تاں کل کل بولنے نال جھوٹ سچ بندا نہیں۔ گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا۔ حاجی محمد ریاض بریار نمبردار دے کم بول رہیا۔ دیکھ ارسلان بٹو ڈکنے دیاں کوششاں، سنگھیڑے نال ٹکر اے، دھکا ماریا پر بٹو کتھے ڈک ہوندا۔ آ گیا ای، پوائنٹ the وادھا کردا ہویا سمیں اپنی ٹیم دی خاطر، رائل کنگ USA شبا تھیاڑا جی دی۔ محبوب والا اگلی۔ ہاں، محبوب والا آ گیا جی ریڈ تے۔ لالا محسن سری والا دا شاگرد آ گیا ریڈ تے۔ ایسا محبوب والا۔ چل ہاں محبوب والا، دیکھ بولے ہاں دھاوا۔ پرنس آف کبڈی لالا علی ظفر کمبوہ، میاں مقدس ظفر چائنی، نفیس گجر۔ ہائے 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 ہائے۔ نہ کھدو نہ کھونڈی، نہ گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی۔ کلے نوں کلا، پوائنٹ محبوب والے دا۔ ماسٹر ذوالفقار صاحب، بلا کمبوہ میانی والے۔ پوائنٹ کمبوہ حاجی محبوب والے دا۔ لالا جابر کمبوہ، حاجی محمد ریاض بریار نمبردار دے سوہنے یار، چوہدری دانش گجر جی، چوہدری نسیم جی، ویلکم۔ آ دیکھیا چوہدری عثمان جی، دیکھنا ذرا، ٹکر ہو گئی سپائیڈر مین، سپائیڈر مین عبداللہ ورک۔ آ دیکھ کٹ مارنے دی کوشش کیتی سجاد گجر وانگوں۔ سجاد گجر سامنے ای کھڑا تے اوہدے وانگوں کٹ مارنے دی کوشش کیتی اے، جیویں گگی کھیرا والے نوں، جیویں سندیپ لدڑ نوں، جیویں سندیپ سرخپوریا نوں ڈنڈ مار کے سجاد گجر نے سٹیا سیگا۔ آ دیکھ سردار عبداللہ ڈوگر ایس ویلے میدان دے وچ۔ آ سردار روڈ نال لگدی زمین ورگا۔ دیکھ ذرا سوہن سنکھا منڈا، سوہنی سانبھی جوانی، نتیاں والے سردار دا ویرا، نالے شاگرد۔ آ دیکھ ظفر چینی، کمالیے والا منڈا، والا دا، شبے تھیاڑے دا مان، بلال اسلم گل دا مان، رانے علی شان دی جان۔ پوائنٹ ایس ویلے سردار عبداللہ ڈوگر جوڑدا ہویا اپنی ٹیم دے وچ۔ تنویر والا صاحب، سٹی ہاؤسنگ والے۔ والا جی، سواد آ رہیا؟ کوئی نہیں، ٹیم دا گھاٹا وادھا ہوؤگا، ٹینشن لینے کا نہیں ہے، سرکٹ ہے ادھر۔ چل وی، حاجی محمد ریاض بریار نمبردار دا سجایا میلہ، وکھو وکھ پنڈاں توں، چکاں توں چڑھ چڑھ متر اج آئے ہوئے آ۔ 4-4 دے وچ سرا کبڈی، احسان گھوڑا، سردار ذوالقرنین ڈوگر، جتیاں والا سردار۔ دیکھ سردار دی چڑھائی، دیکھ سردار دی چڑھائی، شانے ڈوگر دا ویرا، شانا ڈوگر پکے کینیڈا والے، اوہدا ویرا سردار ذوالقرنین ڈوگر۔ دیکھ ہکاں چ وجدیاں ہکاں، پیندے پٹاکے، لگ گئے زور، لگ گئے زور۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ پوائنٹ سر۔ یار، اس توں بعد حاجی محمد ریاض بریار نمبردار جی، اس توں بعد تلواراں آلی کبڈی ہو سکدی اے۔ جیہنوں کبڈی دا چس آ رہیا، اوہناں نوں اپنی امی دی قسم لگے، لمبڑداراں لئی تاڑیاں مار دیو ذرا۔ آ دیکھ، راجہ حسنین طیب، بلال اسلم گل، 10,000 دا جپھا۔ جو کھڑکن، جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، اسیں کسے جماعتوں نئیں فیل ہوندے۔ جوڑا نال کہہ دے، آ یا، آ نفیس گجر، ایہدے جپھے ای تاں اڈیک رہے سیگے۔ 5000، 5000، چودھری تنویر والا، سٹی ہاؤسنگ آلے، 5000 دا جپھا۔ نفیس آ جا، نفیس آ جا، 5000 دا جپھا۔ چودھری، ایدھر نفیس بھائی، ایدھر آؤ۔ چودھری عمر بریار صاحب پورا پیار کر رہے جی، لو you جی عمر بریار صاحب۔ چودھری تنویر والا، جناب چودھری لیاقت علی بریار صاحب۔ Water break? ہاں جی، واٹر بریک۔ ٹھیک اے جی، پوائنٹ بارے دسنے سانوں کسے نے آ کے۔ حاجی محمد ریاض بریار نمبردار صاحب، تہاڈی سنگت دا وی ساری دا بہت زیادہ شکریہ۔ دسدے آں جی پوائنٹ۔ اللہ جی، آ جاؤ۔ کہندے نا، خاناں دے خان پروہنے ہوندے آ، آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، اوتھوں پیر نئیں پٹدا بریار، جتھے سجن دین کھلار نئیں۔ پوائنٹ ہے جی، 30 پوائنٹ ہیگے رائل کنگ USA اور 32.5 پوائنٹ ہیگے آ سعد اللہ دے، 2.5 پوائنٹاں دا فرق اے۔ لو جی، میچ 30 تاں 32.5۔ 32.5 اے کہ 33 تے؟ 32.5 تاں 30۔ چودھری امتیاز بریار نمبردار جی، شکریہ۔ فائنل ویرے، ادھے گھنٹے the break ہونا اے۔ لمبڑاں دے گھوڑے ایتھے آ، اوہناں دا پروگرام ہونا اے۔ اس توں بعد گھوڑیاں دے واسطے ادھے گھنٹے the break ہونی۔ انج ای آ جی لمبڑدار صاحب؟ ہاں جی، 1 گھنٹے the break, ادھے گھنٹے the break ہونا۔ چل بئی لالا جابر کہوو، آ دیکھ، ہک چ ماریا ہتھ، سوہنا پت کمبوآں دا، فوجی ریاض دا شیر پت۔ آؤ پرنس کھڑا فوجی ریاض دا، فوجی ریاض کمبوہ دا پت، پرنس آف کبڈی، لالا علی ظفر کمبوہ۔ آ گیا سردار عبداللہ ڈوگر میدان دے وچ۔ سردار عبداللہ ڈوگر۔ چل ہاں ڈوگرا۔ ہاں، سردار ذوالقرنین ڈوگر جی میرا شاگرد اے۔ نالے ویراں نے دیکھ، اک نے ڈا دتی اے، دوجا ویدک ہویا موہرے، دھکا ماریا چائنی نے، لیکن دیکھ ویرے، اوہ وی جھوٹا پورا۔ پوائنٹ ہویا سن سردار عبداللہ ڈوگر دا، تگڑا پوائنٹ جوڑدا۔ چل باری، رانا باری جی، 5000، 5000 رانے باری ولوں، 5000۔ پر گجر تاں ڈالر لین آلا۔ عمر گجر، فرحان گجر لمبڑدار دا وی۔ آہ ٹوکا، 51 سجاداں آلا ٹوکا۔ سجی کنی میاں مقدس امجد چھینے دا شیر۔ آ دیکھدے آں، آ دیکھ دھون تے رکھیا ہتھ، دھکے دا شیر۔ آ دیکھدے آں، آ دیکھ دھون تے رکھیا ہتھ، دھکا دینے دیاں کوششاں میاں مقدس حسنین طیب۔ آ دیکھ ذرا، ایہنوں کہندے ای سٹاف اے، ایہنوں کہندے ای اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے۔ میاں مقدس، چودھری تنویر والا صاحب یار ایویں پیسے لے کے کھڑے۔ میاں مقدس، یار ایہناں دی کاپی واپس چل جانی ساری لکھ آلی۔ آ جا، آ جا۔ چودھری تنویر والا سٹی ہاؤسنگ آلے، ایہناں کول اپنا انعام لے جا کے۔ جناب حاجی محمد ریاض بریار نمبردار جی، ارسلان بٹو دا دھابا، چودھری نسیم نمبردار جی، چودھری خلیل صاحب، چودھری تابش، چودھری عثمان صاحب۔ جناب، لو you sir. Ali جٹ، علی جٹ، پوائنٹ ہو گیا ارسلان بٹو دا۔ Adam housing, sorry, Adam housing Multan آلے۔ جی آیاں نوں جی، ریئل اسٹیٹ آلے آئے سارے ہیں۔ ویلکم جی، ویلکم۔ سارے کاروبار وی مٹھے ہوئے نیں، ریئل اسٹیٹ the نئیں مٹھا ہوندا۔ اک پٹرول دا تے اک ریئل اسٹیٹ the. جناب چودھری نسیم نمبردار جی، چودھری خلیل صاحب، چودھری تابش صاحب، چودھری عثمان صاحب، ایڈم ہاؤسنگ ملتان آلے، سواگت۔ محبوب والے دا دھابا، حاجی محمد ریاض بریار نمبردار دے سوہنے یار، خاناں دے خان پروہنا۔ دیکھ ذرا ٹکر ہوئی، آ دیکھ ذرا ٹکر ہو گئی اے۔ ظفر چانی، منڈا اعواناں دا، کمالیے دی دھرتی۔ دیکھ ذرا ٹکر اے، بلال اسلم گل، اوہدا ویرا مان۔ ویرے ہن دسو تاڑی، قسم لگے جیہڑا تاڑی نہ مارے۔ آ چودھری تنویر والے کول آ کے انعام لے جا۔ ظفر، ایدھر آ میرے گل، ایدھر آ۔ چودھری تنویر والا سٹی ہاؤسنگ آلے، چودھری عمر بریار صاحب، چودھری ارحم بریار۔ آ دیکھ، بلال محسن ڈھلوں آ گیا اک واری فیر میدان دے وچ۔ باہاں کھلاریاں ہوئیاں، ایہہ نیویں پا کے ٹردا، پر لمے لمے ڈگ، سونہہ رب دی انج ہے مڑدا، او جیویں شیر نسا کے وگ، جیویں شیر نسا کے وگ۔ بلال محسن ڈھلوں پوائنٹ the کر گیا وادھا۔ ملتان توں آؤن والے متراں دا سواگت۔ چودھری نسیم نمبردار صاحب، چودھری خلیل صاحب، چودھری تابش، چودھری عثمان صاحب، ایڈم ہاؤسنگ ملتان والے، سردار عبداللہ ڈوگر دا دھاوا۔ ہاں، سردار عبداللہ ڈوگر آ گیا ریڈ تے۔ چل ہاں ڈوگرا دیکھ، ڈوگرا دے پرنس صاحب کبڈی لا لی صفر کبو۔ میاں مقدس آ گیا، غلام فرید ٹوکا، غلام فرید ٹوکا، نفیس گجر لگیا جی۔ پرنس صاحب کبڈی، لالا علی ظفر کبو۔ آ دیکھ تگڑا جپھا، ماتے سلوکا صاحب کردے ہوئے چیک، لیکن ویرے لالا علی ظفر کبو آ ایہہ۔ دیکھ لا کے تگڑا جپھا۔ فوجی ریاض دا شیر، فوجی ریاض دا شیر پت۔ حاجی محمد ریاض لمبردار بریال جی۔ حضور، حضور، حضور۔ بھا جی، پہلے وی کہیا سی، نہ سٹو یار پیسے سٹیج تے۔ چوہدری تنویر والا صاحب نوں مل لیا۔ چوہدری تنویر، اوکے، اوکے، اوکے۔ آہ دیکھ چلا، لالا جابر کمبوہ، اک بائی جپھے کر رہیا، دوآ بائی پوائنٹ جوڑ رہیا۔ سرا، سرا، سرا۔ فضلیا گجر صاحب پورا سواد لیندے ہوئے۔ چودھری سجاد گجر، پاور گجر، پیلیاں والا شہزادہ۔ آہ دیکھ راجہ حسنین طیب اک واری فیر میدان دے وچ ہے۔ راجہ حسنین طیب، راجہ حسنین طیب۔ آہ دیکھ فوجی صدیق گجر دا شیر، نفیس گجر۔ آہ دیکھ نفیس گجر، نفیس گجر، نفیس گجر، نفیس گجر۔ نہ، نہ، پوائنٹ ہو گیا راجہ حسنین طیب دا۔ راجہ حسنین طیب، ماسٹر ذوالفقار کمبوہ میانی والے، بلا جی، خالد حسین خالہ بدل برانڈ میچ ریفری، چودھری فضلیا گجر صاحب، تنویر مغل عدنان والا جی، سب you love you ویرے۔ آہ دیکھ ذرا اگلی ریڈ لئی اک واری فیر آ گیا، آ گیا، اتھرا جٹ آ گیا۔ چودھری افضل ڈھلوں دا ویرا 51 سجاداں والا۔ ہاں، برار محسن ڈھلوں آ گیا جی ریڈ تے۔ ہر میچ سورج چھپ رہیا، ماہواں چند تارے بنਦੇ ہوئے لوہا۔ آہ دیکھ، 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 دیکھ۔ عبیداللہ سنگیڑا اور بلال محسن ڈھلوں پوائنٹ the وادھا کر گیا۔ پوائنٹ ہے جی آسام۔ بلال محسن ڈھلوں دا تگڑا پوائنٹ ہویا ہے۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی اور سٹیج تے بیٹھے ہوئے متراں واسطے اچیچے طور ملتان والے سارے متراں لئی کہ انکھاں دی جاگیر دے راکھے آ پنجابی شیر، دھر توں ایتھے جمدے آئے جودھے مرد دلیر، تے پنجاں پانیاں دا جو پارس اثر ہے لہو دے اندر، ساجھرے پائی کریے چٹے دن ہنیر۔ دیکھ بولے ہتا ویسے نے میدان دے وچ اور چار سٹاپر مورے میاں مقدس ہے، میاں مقدس، ظفر چینی، نفیس گجر، ظفر چینی، ظفر چینی، کمالیے والا شیر، کمالیے والا بان ہے۔ دیکھ چڑھائی، دیکھ چڑھائی، دیکھ چڑھائی، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ جناب چودھری نسیم نمبردار صاحب، اچھا، نمبرداراں دے گھرے نمبردار ہی آئے ہوئے آ۔ چودھری خلیل صاحب، چودھری تابش صاحب، چودھری عثمان صاحب، ایڈم ہاؤسنگ ملتان والے سواگت۔ شیخ شبیر صاحب، بہت زیادہ شکریہ۔ رانا چاند، اللہ پاک پت چڑھدی کلا چ رکھے۔ آہ دیکھ ارسلان بٹو، ارسلان بٹو، خالد بٹو دا شیر، New Zealand season the best ہے، کینیڈا سیزن the best ہے۔ ارسلان بٹو، بلال اسلم گل دی مان ہے اوہدا، اور رانے علی شان دی جان۔ آہ دیکھ ذرا سٹائل، دیکھ ذرا سٹائل۔ بابلی، رانے باری ولوں 5000 دا جپھا، رانے باری ولوں 5000 دا جپھا۔ آہ دیکھ سلیمان فیاض وڑائچ، آ پپناکھا، آ پپناکھے والا شیر، ڈاکٹر مبشر عثمانی گجر صاحب۔ ہاں جی، رانا باری صاحب کتھے آ؟ آ جے رانا باری صاحب۔ آ پت 5000 بابلی جٹ لے لینا اپنا۔ انج ہی ستکار کری دا، انج ہی مان دئی دا۔ مان یوگ جیہڑے ہوندے، اوہی مان دیندے ہوندے آ۔ چودھری حاجی محمد ریاض بریار نمبردار جی، چودھری نسیم نمبردار صاحب، نمبردار صاحب دیکھیو ذرا، آیا پرنس آف کبڈی، فوجی ریاض دا شیر، چھپے تھیاڑے دی شان، رائل کنگ USA دا مان۔ آہ دیکھ ذرا بلال اسلم گل دا شیر، فوجی ریاض دا پت، پوائنٹ the کر گیا وادھا۔ چودھری نسیم نمبردار صاحب، چودھری خلیل صاحب، چودھری تابش صاحب، چودھری عثمان، ایڈم ہاؤسنگ ملتان والے، جناب حاجی محمد ریاض بریار نمبردار دے سوہنے ویر، سوہنے یار آئے ہوئے آ۔ آہ دیکھ ذرا بلال محسن ڈھلوں۔ ہاں، بلال محسن ڈھلوں آ گیا فیر ریڈ تے۔ دیکھ کبے سبالا جٹ، دیکھ چڑھ چڑھ پاؤندا ریڈاں، مار مار ہلے، پنڈ وچ گبھرو دی ہوئی بلے بلے، پتر پنجاب دا تے ماں ہے دا لوڑا۔ جمیا ہے کیہڑا جیہڑا بھاردا چلے۔ سردار ذوالقرنین ڈوگر ہو گیا مگرے، نتیاں دا ڈوگر، شانے ڈوگر دا ویراں دے صدقے، صدقے، صدقے۔ آہ دیکھ بھا جی فضلہ گجر صاحب، باز دیکھنا کردے چیک، پوائنٹ کتنا ہوندا ہے اور پوائنٹ ہو گیا جی بلال محسن ڈھلوں دا۔ بلال محسن ڈھلوں نے پوائنٹ the کر لیا وادھا۔ اڑ پھس والی کبڈی، اڑ پھس والی کبڈی۔ لؤ جی، پوائنٹ بھائی سانوں دسنے آ کے۔ استاد اللہ والے استاد جی آ جاؤ۔ بھائی اسیں ایگزیکٹ دسنا، اسیں ہوا چ نہیں چھڈنی، اسیں ہوا چ نہیں چھڈنی ویرے۔ او باہروں نہ آیو، فائنل ہونا۔ 36.5 تے 41۔ رائل کنگ USA 41، 36.5 سعد اللہ جٹ۔ 36.5 سعد اللہ جٹ اور رائل کنگ USA 41۔ سو جیتو ہو گئی رائل کنگ USA اور فائنل ہوؤگا بندیشہ رائل بیلجیم میٹرو۔ 7:15 وجے ویرے فائنل ہو جانا اے، گل نوٹ کر لو۔ او ویرے، اعلان سن لو یار، 7:15 وجے نا فائنل میچ ہوئے گا بندیشہ رائل بیلجیم میٹرو اور رائل کنگ USA دا۔ ہاں، ہلے میچ مکیا نہیں ویرے، فائنل میچ ہونا آ۔ لے کے آؤ جی گھوڑے گراؤنڈ دے وچ اپنے۔ بریار صاحب، گھوڑے لے کے آؤ جی گراؤنڈ دے وچ۔ او یار، لائٹاں نوں نہ چھیڑو یار، فائنل میچ بھا جی ہونا ہلے۔ بندیشہ رائل ہیلو، اشان 90 والا جتھے وی ساؤنڈ والے تے لگ گیا جی۔ ہیلو یار، فائنل میچ ہونا بندیشہ رائل بیلجیم BRB metro اور رائل کنگ USA۔ مہربانی ذرا گراؤنڈ کلیئر کرو یار، ٹیماں آپاں فائنل دیاں سدیے۔ گھوڑے وی لے کے آؤ جی گراؤنڈ دے وچ۔ بریار صاحب، آ جاؤ اپنے ہارس لے کے گراؤنڈ دے وچ۔ یاراں دا یار اے، اچے تے ذوق اے، مچھ کھنڈی رکھی اے تے گھوڑیاں دا شوق اے۔ لے کے آؤ جی بریار صاحب اپنے گھوڑے وی گراؤنڈ دے وچ جی۔ چیک کر۔ Hello, check, check. Hello. یار، جیہڑے دوروں دوروں بندے کبڈی دیکھنے واسطے آئے نا، فائنل میچ ویرے ہلے ہونا آ۔ تیسرا چوتھا اعلان، فائنل میچ ہلے ہونا۔ انشاءاللہ 7:15 وجے فائنل میچ ہوئے گا۔ فائنل میچ کبڈی دا 7:15 وجے ہوئے گا، صبح نوں نہیں ہونی آ، 15-20 منٹاں بعد۔ اور تکڑا میچ ہونا بندیشہ رائل بیلجیم میٹرو اور رائل کنگ USA۔ بہت بہت شکریہ جی ویراں دی محبت دا، پیار دا۔ الیکٹریشن بھائی، ذرا لائٹ آن کرو جی۔ الیکٹریشن بھائی، لائٹ آن کر دیو۔ ہیلو۔ دا تے باہر ہو جاؤ، گراؤنڈ چوں باہر ہو جاؤ، عزت نال میرے بھائی، مہربانی بچیاں دی، باہر ہو جاؤ۔ جیہڑا بندہ لائٹاں نوں چھیڑ رہیا، بجلی دا ارتھ پے جانا اوہنوں، اوہنوں کرنٹ پے جانا جے۔ باہر ہو جاؤ دوستو، سارے باہر نکل جاؤ، گراؤنڈ خالی کر دیو، تہاڈی مہربانی اے۔ تہاڈی باندا۔ ہیلو۔ او یار، میری گل سنو، جے تسیں سارے لوک باہر ہو جاؤ تے گھوڑا تہانوں مزہ کرائے گا۔ پوری سال دی محنت ہوندی اے تے تسیں گھوڑے دا مزہ نہیں ویکھنا۔ سائیڈ تے تھوڑا جیہا باہر ویکھو نا، تہانوں مزہ کرائے گھوڑا۔ ایس طرح دی یار نہ گھوڑے نوں چس آؤندی، نہ تہانوں چس آؤنی۔ اے میرے بھائی سائیڈ تے ہووو، سارے بھرا سائیڈ تے ہووو تے گھوڑے دا شغل ویکھو، تہانوں مزہ نہ کراوے تے گل ہوئی پیسے واپس۔ اوئے کمیٹی آلیو، سوٹے لے کتھے جے تسیں؟ سائیڈ تے کرو یار، جے نہیں پاس ہونا تے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ، تہاڈی مہربانی اے یار۔ جیہڑا اپنے ماں پیو نوں مندا اے، اوہ سائیڈ تے ہو جاوے، تھلے بہہ جاوے۔ ماں دا تہاڈی دا واسطہ، تھلے بہہ جاؤ یار۔ گھوڑے تے بڑی محنت ہوندی اے یار، ایویں نہیں ایہہ کم ہوندے۔ تے تسیں محنت ساڈی ضائع کردے جے یار۔ شغل ویکھو، سال بعد تہانوں مزہ کرائی دا یار۔ تہاڈی مہربانی اے، بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ ایہہ جیہڑے بہندے نہیں پئے، ایہدا مطلب ماں پیو دی نہیں مندے۔ او تہانوں تہاڈی ماں دا واسطہ اے یار، تھلے بہہ جاؤ۔ تہاڈی مہربانی اے۔ ایہنوں کلا۔ او کاکا ارے آ، تھوڑا جیہا ارے آ کاکا۔ کاکا ارے مار ایتھے۔ او ویرے، او یار، جتھے جتھے ہیگے جے، من وی لئی دی کسے دی، کسے دے مڑ کے جاستی کیتی کسے دے۔ اج بہہ جاؤ خاں ایتھے۔ گھوڑے دا شغل ویکھو، جتھے جتھے ہیگے جے بہہ جاؤ، بڑی مہربانی آ، گانہہ نہ آیو۔ آ جیہڑے بندے، بہہ جاؤ خاں یار۔ آ جیہڑے بندے بھون ڈئے، اوہ وی بہہ جاؤ۔ آ پچھے بہہ کے شغل ویکھیو، بڑی مہربانی آ۔ حافظ فیصل، 110 انار دے حافظ فیصل یار، ایتھے آ سپیکر والے کولے، میں کھڑوتا۔ حافظ فیصل، 110 ایون are they. ہیلو۔ آ مقبول بھلوان کتھے آ؟ مقبول، مقبول۔ اوئے سجاد بھلوان نوں اودھر ٹکر۔ ہیلو، او ویریو، گراؤنڈ خالی کر دیو، دائرہ آ لاؤن لگے منڈے تے ہن ٹھیک 10 منٹاں بعد ٹیماں آ جانیاں وا۔ برائے مہربانی آ، کمیٹی نے تہاڈے نال بہت پیار کیتا، ویکھ لو کسے بندے نوں کوئی چنگی ماڑی گل نہیں۔ ہن تسیں گراؤنڈ چھڈ دیو۔ فائنل دوویں ٹیماں بڑیاں تگڑیاں، 10 منٹاں بعد ٹیماں آ جانیاں۔ ہن سندے جے کہ ایہہ تے کوئی گل نہیں۔ Hello, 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 hello. ویرو، جداں کہ پہلاں ایہہ اعلان کیتا گیا سیگا کہ 7:15 وجے ایہہ میچ سٹارٹ ہونا، ہو گئیاں، گراؤنڈ تے آؤن لگیاں ہن، اور آپاں نا گراؤنڈ ذرا کلیئر کر لئیے جی۔ ٹیماں فائنل میچ دیاں، رائل کنگ USA اور بندیشہ رائل بیلجیم میٹرو۔ لے کے آؤ جی ٹیماں گراؤنڈ دے وچ، اور گراؤنڈ ذرا کلیئر کرو جی، گراؤنڈ کلیئر کر دئیے۔ اور بریار صاحب جی، لے کے آؤ جی ٹیماں گراؤنڈ دے وچ۔ مہربانی دوویں ٹیماں۔ مینوں پار لنگھا دے وے گھڑیا، مینوں تاں تیرے۔ اوئے اینا پھڑدے آ اوئے۔ چلو ایداں نہیں۔ او مینوں پیندا میک بھراواں کردی، مینوں پار لنگھا دے وے گھڑیا، منتاں تیریاں کردی۔ اک رات ہنیری وے، ایتھے کوئی وی نہ، میرا بت کمزور نتانا نی، میں کچا ترن نہ جاناں نی۔ میرا بت کمزور نتانا نی، میں کچا ترن نہ، آپاں دوواں نے رڑھ پڑھ جانا نی، میری مٹی جاندی کھڑدی۔ مینوں پار لنگھا دے وے گھڑیا، منتاں تیریاں کردی۔ ایہہ پانی ڈونگھے سر دا وے، ایہہ پانی ڈونگھے سر دا وے، جیہنوں تانگھ رہے دلبر دی، مینوں پار لنگھا دے وے گھڑیا، منتاں تیریاں کردی، مینوں پار۔ صدقے، واہ کاکا جی۔ سٹاپ لین دو یار، سٹاپ لین دو بھائی نوں۔ واہ ڈھولی ماسٹر واہ۔ جی۔ ہیلو۔ اوئے بھائی، بہت فن ہو گیا، بس کرو ہن۔ چلو، چلو۔ گراؤنڈوں باہر ہووو ہن سارے۔ حاجی محمد ریاض بریار نمبردار صاحب، اوہناں دی محبت دے نال، اوہناں دی سانجھ دے نال اج دا ایہہ ایونٹ جیہڑا کہ یادگار ایونٹ ہویا۔ صرف کبڈی دی گل کیتی جاوے تاں اج دی جیہڑی کبڈی اے، چودھری عمر بریار صاحب، بہت تگڑی کبڈی ہوئی اے۔ اک توں اک دونے میچ ای جیہڑے ہوئے آ نا، سرا ہوئے آ۔ حاجی محمد ریاض بریار نمبردار صاحب، اج دے ساڈے چیف آرگنائزر، مکھ سانبھو، مکھ پربندھک، اوہناں دے نال چودھری محمد رزاق بریار، چودھری محمد افضل بریار، چودھری امتیاز بریار نمبردار، چودھری لیاقت علی بریار، چودھری عمر بریار، چودھری ارحم بریار جی، اور ساڈے بہت ای اچیچے سدے تے، دتے ہوئے سدے دا مان رکھدیاں ہویاں چودھری نسیم نمبردار صاحب۔ والیاں نوں وی سواگت کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ اج دا بہت ای خوبصورت ماحول اور کبڈی دے حوالے نال جتھوں تک گل کریے تاں اج دے میچ چوٹی دے میچ ہوئے۔ لو جی، بندیشہ Royal Belgium metro kabaddi club ground چ آ گیا۔ تاڑیاں نال سواگت کرو یار ذرا۔ بہت تگڑا میچ ون کیتا سی، جسٹ ادھے نمبر توں ایہہ ٹیم جیتو ہوئی سی۔ بندیشہ رائل بیلجیم میٹرو، چودھری بلال بندیشہ، مرزا مجاہد صاحب، بلال ڈھینڈسا صاحب، عاطف یعقوب چیمہ، طاہر گاما ایڈمنٹن، بلال ڈھینڈسا، ندیم راشد سانسی جی، ریحان سدھو جی، مزمل کاہلوں جی، چاچا اختر سدھو جی، طاہر گاما جی، جناب چودھری نصراللہ ڈھلوں جی، جناب ایہناں دیاں محبتاں اور the one and only سکھا مان جی، رانا جاوید کوثر بیلجیم والے، چودھری آصف ورک سوجاں والا جٹ اے اور ناصر پاشا جی، حسیب سندھو صاحب، حسیب وڑائچ صاحب، جناب ایہناں the club S ویلے۔ سکھا مان جی ساڈے نیشنل کبڈی ایسوسی ایشن انٹیریو پردھان جی، جناب اوہناں the club S ویلے میدان دے وچ آ گئی اے۔ اور جتھوں تک کبڈی دی گل ہوئی اے ویرے، اج جیہڑی کبڈی ہوئی اے، ایہہ سرا ہوئی اے، بلے بلے ہوئی اے۔ دونے میچز جیہڑے ہوئے آ، اک توں ودھ کے اک میچ ہویا، پوریاں جنگاں ہوئیاں ویرے۔ ایہہ کہندے نا، ایتھے بانہاں دا بل ہے بولدا، ایہہ جنگ نہیں تلواراں دی، کوڈی کھیڈنا شوق ہے متراں دا، کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ جیہڑی وی ٹیم جیتو ہوئی، پر کبڈی دی جت ہوئی اے۔ علی وڑائچ لاہوریا بھائی، کینیڈا کبڈی سیزن چ جیہدا کر کے کلباں وچالے کلیش پے جاندا اے بھئی کیہڑی کلب نے کھڈاؤنا اے۔ علی وڑائچ لاہوریا ایس سال بھا جی سکھا مان جی اوہناں دی کلب ولوں کھیلن گے۔ بندیشہ رائل بیلجیم میٹرو ایس ویلے گراؤنڈ دے وچ اے اور میں آس کردا بھئی رائل کنگ USA دی ٹیم وی گراؤنڈ دے وچ چھیتی توں چھیتی پج جاوے۔ رائل کنگ USA، شبا تھیاڑا، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یووا سٹی USA والے اور بلال اسلم گل دی سانجھ، کپتان نیں۔ نیوزی لینڈ ورلڈ کپ جت کے جو مان بخشیا ساڈے لہندے پنجاب نوں، اسیں ہمیشہ ایہہ کبڈی پریمی، کبڈی لور اور پروموٹر سب چیتے رکھن گے بلال اسلم گل دی اس جت نوں۔ جناب رائل کنگ USA اگے بینتی اے کہ گراؤنڈ دے وچ چھیتی آ جاؤ۔ سکھی، اگر اک نظم دا اجازت اے، ٹوٹا اک سنا لینا۔ جناب، سٹیج تے بیٹھے ہوئے سارے متراں دی نظر، پتر بیٹھ جا۔ سارے پنجابیاں واسطے، جیہڑا پنجابی اپنے آپ نوں پنجابی سمجھدا، آہ نظم ارشاد سندھو صاحب دی لکھی ہوئی اک نظم دا ٹوٹا تہاڈے سارے واسطے اے۔ اور جیہڑا کن دھر کے سن لوگا، ہر گل ہر بندے لئی نہیں ہوندی، ہے نا؟ گلاں جیہڑیاں اوہ گلاں والیاں لئی ہوندیاں، سمجھے؟ تے ارشاد سندھو صاحب دی نظم دا ٹوٹا کہ اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ سانوں روپ کچہری پجدی، سانوں منصف پجدا یار۔ اسیں سولی اتے نچدے، ساڈی مقتل وچ دھمال۔ سانوں موت ولا کے لنگھدی، اسیں ہونی دیندے ٹال۔ اسیں سورج دھونوں پھڑ لیا، اسیں تارے دتے نتھ۔ ساڈے پیر ہوا دی کنڈ تے، ساڈے امبروں اگے ہتھ۔ اسیں چیتر قیدی کر لیا، اسیں پوہ نوں دتا ساڑ۔ ساڈی اکھ وچ ساون وسدا، ساڈے دل دے اندر ہاڑ۔ اسیں گبھرو دھرت پنجاب دے، ساڈے جمدے پتر شیر۔ سانوں ویری گدڑ جاپدے، سانوں کوئی نہیں سکدا گھیر۔ اسیں یار نوں کعبہ مندے، ساڈے دل دے وچ مسیت۔ سانوں جدھر سجن دسیا، اسیں اودھر دتی نیت، جدھر سجن دسیا۔ ٹھیک ہے جی۔ کاکا گجر کہندا بئی پت پنجاب دا مالن شالا ساڈا۔ اگے ساڈے سٹیج تے بیٹھے ہوئے ستکاریوگ مہمان پچھ رہے سیگے کاکے بارے۔ میں کہیا کاکا ساڈی کبڈی دی جان ہے، کبڈی دی شان ہے، رب سوہنا ایہنوں تندرستی دیوے۔ کاکا کہندا اک نظم دا ٹوٹا ہور، پیر وارث شاہ سرکار رحمت اللہ علیہ دی نظم، ایہہ پنجاب دی سویر دے حوالے دے نال کہ چڑی چوکدی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نی۔ جدوں صبح صادق ہوئی آن روشن، تدوں لالیاں آن چلچلانیاں نی۔ تے کاروبار دے وچ جہان ہویا، چرخے ڈاہندیاں پھرن سوانیاں نی۔ اک نے اٹھ کے رڑکا پا دتا، اک دھوندیاں پھرن مدھانیاں نی۔ تے پانی لاؤن نوں کامیاں کھوہ جتے، بیٹھے گادھی تے لین چلھانیاں نی۔ لئیاں کڈھ پرنالیاں ہالیاں نے، جنہاں سیاں بھوئیں نوں لانیاں نی۔ تے شروع حافظاں ورد قرآن کیتا، جنہاں منزلاں ست مکانیاں نی۔ پیر وارث شاہ سرکار دا سوہنا پنجاب، بلھے شاہ دا سوہنا پنجاب۔ جنہوں جنہوں پنجاب نال پیار ہے، اک واری تاڑیاں یار سارے پنجاب لئی مار دیو۔ ایہہ میرا سوہنا پنجاب۔ کہ بولی وارث دی جد تک نہ ہوئی نافذ، اودوں تیک نہیں ویری نوں ٹھل پینی۔ تسیں بے جیبے گونگے ماں متڑ، تہاڈی ایہہ پنجابیو ال پینی۔ ماں مر جانی، پے نے کرنی دوجی، بچے رل جانے، سینے سل پینی۔ تاں اوڑک کرنا نبیڑا پنجابیاں نے، چھنج اج پینی یا فیر کل پینی۔ اپنے پنجاب تے مان کرو، اپنی پنجابی بولی تے۔ ایکسنٹ وکھو وکھ ہے نا، ہر انگ پکھ جیہڑا آپاں پنجاب چ جیویں جیویں سفر کردے آں، اک جگہ کاکا ہور طرح بولیا جاندا۔ ہن اسیں آں لدھیانیہ، جلندھریہ، ہوشیارپوریہ، ٹچ تہانوں لائلپور چ لبھنا، ٹھیک ہے نا؟ باہلا اوتھے باہلا لبھوگا۔ باقی جیہڑا جیہڑا ایکسنٹ ہے، اپنے پنجاب دی حفاظت کرو، پنجابی زبان دی، پنجاب دی وسیب دی۔ ایہہ ساڈی سولائزیشن ہے اور ایہدے وچوں آپ مہاری اگن والیاں بوٹیاں وانگوں ساڈی ماں بولی۔ اور ایہہ اوہ دھرتی ہے جیہدی زبان نوں وی اللہ نے اپنے ولی دتے، وارث شاہ، بلھے شاہ، میاں نانک سرکار، ایہہ سارے اللہ والے لوک آئے جنہاں پنجابی زبان دی سیوا کیتی، پنجابی دا ودھا کیتا۔ اور تہانوں ساریاں پنجابیاں نوں، اج تاں پیڑھی اوہناں دے اتوں دی لنگھ جاندا۔ ہن ایہہ کاکے نے ایتھے اک لفظ بولیا سی، کی کہیا سی ایہنے؟ کہندا برو لڑیا ہوندا، برو لڑیا ہوندا۔ ہن ایہناں نویں جواکاں نوں پچھ بئی برو لڑیا کی، کسے نوں نہیں پتا۔ ہاں، جیہڑے ایہہ سادے شبد سیگے نا، ایہہ کہ کبڈی دا کر کے پنجاب دی پنجابیت دی گل ہوندی ہے۔ اور حاجی راجہ، ایہہ ساڈا علی وڑائچ، سیف اللہ جٹ لاڑا، جناب نبیل بندیشہ، احمد رضا شرفی، ایہہ ساڈے بندیشہ رائل بیلجیم مانی رجانے والا، ایہہ ساڈے کھڈاری آ۔ اللہ پاک بھراواں دے سراں تے پگاں سجدیاں، جنہاں نوں رب نے ایہہ توفیق دتی۔ بھا جی انور گجر صاحب 8/12L توں سواگتم، اور شیخ شبیر صاحب بھٹھے والے، اوہناں ولوں میرے لئی مٹھے بول۔ سارے چینل والا یار اک کلپ بنا دیو، بڑی مہربانی آ۔ عیدوں تیسرے دن، عیدوں تیسرے دن بھائی جی 87/12L گجراں والی کانہہ والا بنگلہ، عیدوں اک دن اگلا کانہہ والا بنگلہ، چیچہ وطنی دھرتی، ضلع ساہیوال۔ چار کلب 87/12L گجراں والی چ سارے بھرا ہم ہما کے پہنچیو۔ جیہڑے نہیں پہنچ سکدے، آہ سارے چینل ہیگے آ، کبڈی دے عشق والا، ننکانہ صاحب کبڈی چینل، نواں لاہور، بائی سکندر the channel ہیگا پنجابی لہر، ایدھر ہور وی آئے ہوئے بھائی نال۔ ورلڈ ٹی وی والے، ننکانہ صاحب والے، سپورٹس نواں لاہور، پنجابی لہر، کبڈی دا عشق تے ویسے لوکاں نوں یاد آ۔ افنان گجر دیکھ رہیا لائیو؟ ہاں، چودھری افنان گجر صاحب لائیو، چودھری عبدالرحمن گجر صاحب لائیو۔ ایس ویلے استاد ندیم اور مچھاں والا، مچھاں والا ویاہ توں بعد بدل گیا۔ کوئی نا پت، اوہ کہندے آ بئی بدل ہی جاندی ہوندیاں اولاداں۔ تیویں دا منہ دیکھ لیا، بس بدل ہو گیا منڈا۔ کوئی نا پت، مچھاں والیا، تیرا ویاہ وی پت میری کر کے ہی ہویا، میں رولا ہی اینا پایا کہ ویاہ ہو گیا۔ ہاں جی، میچ بائی جی، رائل کنگ USA شبا تھیاڑا جی، بلال اسلم گل صاحب آ جاؤ، عادل اسلم گل، شاہین آف پاکستان رانا علی جان۔ لے بئی میچ آ وی بڑا سرا ہی ہون والا ہے، بڑا تگڑا میچ ہونا ہے، پورا سواد آؤنا، ٹھٹھ آؤنا اللہ دے حکم دے نال۔ رب سوہنے اگے دعا ہے، اپنے پیارے حبیب دا صدقہ، اوہناں دی آل پاک دا صدقہ، خیریں سکھیں میچ اک سرے کنڈے لگے۔ جیویں تسیں ہسدے کھیڈدے آئے ہو، ایویں ہسدے کھیڈدے جاؤ۔ موجاں لگیاں جیہڑیاں، ایہہ کبڈی دا ماحول، جیوندے وسدے رہو سارے۔ کبڈی پریمی، کھڈاری، آفیشل سارے۔ ہاں، اچیچے طور تے شکریہ جی۔ زین جٹ صاحب، تہاڈی محبت دا شکریہ۔ طیب گجر جی، شاہ زیب انصاری صاحب اور صداقت مغل جی، میرے بہت پیارے ویر جیہڑے فیصل آباد توں کبڈی نوں دیکھنے واسطے آئے آ، اوہناں دی محبت دا اچیچے طور تے شکریہ۔ رائل کنگ USA kabaddi کلب لے کے آؤ جی۔ بلال اسلم گل صاحب، اپنا کلب لے کے آؤ جی گراؤنڈ دے وچ۔ بڑی مہربانی جی، اپنا کلب لے کے آؤ گراؤنڈ دے وچ۔ آپاں میچ اوہناں ہن ویرے فائنل سٹارٹ کرا دئیے۔ آؤ جی آؤ، فائنل میچ واسطے رائل کنگ USA اور بندیشہ رائل بیلجیم میٹرو، سکھا مان جی ہوراں دا کلب ہے ایس ٹائم گراؤنڈ دے وچ فائنل میچ کھیڈنے واسطے۔ دوئے پاسے Royal king USA final match واسطے آؤ جی، چھبا تھیاڑا جی اوہناں دا کلب۔ جناب راجہ وسیم صاحب ہو گئے جی، جڑ گیا جی لائیو راجہ وسیم، حافظ زہر راجہ دے چاچو جان، بہت بڑا شکریہ جی۔ عبدالرحمن گجر صاحب جیہڑے کبڈی دے عشق والے ایڈمن آ، اوہ وی ویرے ایس ٹائم لائیو نظارے تکدے ہویا، بہت بڑا شکریہ جی۔ اور بھائی طاہر جی اور بھائی عثمان صاحب، میاں منیب جی۔ چن چڑھے ہوئے کدی نہیں چھپدے، گرو چھپدے نہیں وچ چیلیاں دے۔ چن چڑھے ہوئے کدی نہیں چھپدے، گرو چھپدے، کوڑے رہن سواد کریلیاں دے۔ ہر چیز اصل نوں بھالدی اے، ددھاں نال سواد گجریلیاں دے۔ جیہڑے پنج نہاریاں کھان گھوڑے، کدوں تھکدے نال طبیلے دے۔ جیہڑے ہر کوئی نال اکیلیاں دے، زراں والے قتل چھپا لیندے، لوبھ دے کے پیسیاں دھیلیاں دے۔ ہجے سجن چھڈ گئے لوکاں دے، مر وی تے جاندے۔ تاڑیاں مار دیو یار سارے اک دفعہ ہن۔ چل کوئی نہیں کاکا، اللہ دی سپرد۔ ٹھیک ہے جی۔ آ جاؤ جی ٹیماں، ٹیم آ جاؤ جی، رائل کنگ USA۔ Chaudhry علی شفقت وینس صاحب، چودھری تنویر شفقت وینس ساڈے کوچ رائل کنگ USA دے، گراؤنڈ چ آ جاؤ جی بھائی، چھیتی آ جاؤ ذرا۔ بلال اسلم گل صاحب جی، عادل اسلم گل صاحب، آ جاؤ جی کلب لے کے فائنل میچ واسطے۔ فائنل میچ ہونا جی ہن سٹارٹ، رائل کنگ USA اور بندیشہ رائل۔ ساڈی رہتل بیت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سن۔ اج مڑ مڑ چیتے آوندے جنڈ، بوہڑ، شریہاں، ون۔ او کھدو پینگھاں ٹھیکراں، کتے گڈی گڈے دی جنج، کتے لکن میٹی کھیڈنا، کتے ڈنڈا ڈک تاں ونجھ۔ بن ڈھوڈے لوہڑی منگنا، تاں گھر گھر پاؤنا شور۔ او اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور۔ او سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پسو نوانے رج۔ او اک دوجے نوں ڈوبنا، فیر بھج اوئے بھائیا بھج۔ ماواں دا گھریں اڈیکنا، بھیناں دے کرنے تے۔ او گبھرواں کوڈی کھیڈنا، تاں رج رج کھانے گھے۔ مٹیاراں وچ ترنجنی، تاں گبھرو وچ میدان۔ او پگاں شملے والیاں، او پرھیا او پردھان۔ او پتر دھرتی ماں دے، جنہاں کدے نہ توڑے مان۔ سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ ایہہ رہتل دیس پنجاب دی، اسیں دتی منوں وسار۔ اسیں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار۔ ہن کی حقیاں دا گڑکنا، کی ہکنے ڈنگر ڈھور۔ اسیں آپے ہی آپ نوں لٹیا، اسیں آپے ہی اپنے چور۔ اسیں آپے آپ نوں لٹیا، اسیں آپے ہی اپنے چور۔ دساں گل کی اے، اسیں تے 3 دن، 4 دن لگاتار نظماں سنائی جائیے تے ختم نہیں ہون لگیاں۔ ٹیماں نوں چک کے اسیں تھوڑی لیاؤنا سی، تاں کہی جا رہے آں، لے کے تے کاکے گجر نے آؤنا۔ کوئی نہیں، کوئی نہیں بھا جی۔ بھائی سجاد گجر، مقبول گجر کتھے آ کھنڈی؟ بھائی سجاد، جلدی لے آؤ ٹیم دی دوسری بھائی۔ رائل کنگ بھائی بلال اسلم گل، بھائی علی وینس، رانا علی شان جی جلدی آ جاؤ، بڑی مہربانی بھرا جی۔ اودھر بھائی ساڈے پروموٹر وی کہندے آ لائیو جڑے ہوئے آ۔ ایہہ للکانہ صاحب کبڈی کلب والے جناب چودھری مبشر سبحانی امریکہ والے، ڈاکٹر مبشر سبحانی جی، حاجی آصف موسیٰ گجر کبڈی کلب والے، چودھری صفدر گجر صاحب ہانگ کانگ والے تے چودھری شاہد جگنڈے والا، اوہ وی سارے، سلمان وڑیچ ساڈا بھرا، سارے بھرا، عرفان والا وی جڑیا ہویا بھائی، چودھری حماد گجر صاحب لاہور والے، آصف شیرا جی، بڑی مہربانی آ تسیں لائیو جڑے۔ آ گئی جی، آ گئی ٹیم رائل کنگ USA۔ Sheikh شبیر صاحب پٹیالے جناب، بہت محبتاں دا شکریہ۔ ہمیشہ ہی ساڈے کبڈی نوں جد وی جتھے وی لوڑ پئی، اپنا پیار پریت سانجھی کرنے والے شیخ شبیر صاحب پٹیالے۔ سواگتم، جی آیاں نوں وڈے ویر جی، جی آیاں نوں۔ لو جی، ٹیم گراؤنڈ چ انٹر ہون لگی رائل کنگ USA، اور اس توں پہلے بندیشہ رائل بیلجیم میٹرو گراؤنڈ دے وچ ہے۔ سو فائنل میچ ہون جا رہیا۔ جناب حاجی محمد ریاض بریار نمبردار جی دا سجایا ہویا اج دا ایہہ میلہ، اور نیتاں تے بھاگ انج دے لگے کہ پہلے دونے میچ ہی پورے پٹاکیاں والے ہوئے آ۔ فائنل سانوں آس ہے رب دے گھرے کہ فائنل وی چوٹی دا ہی ہوؤگا، سرا ہی ہوؤگا۔ اصل گل ایہہ ہے، رب اگے دعا ہے، کھڈاریاں نوں رب سوہنا سٹ پیڑ توں بچاوے۔ جیویں آئے آ ہسدے کھیڈدے، ایویں ہسدے کھیڈدے جان۔ اور جیویں ساڈے دیکھن والے ویرے آئے ہوئے آ، رب سوہنا تہانوں وی ساریاں نوں تندرستی دیوے۔ اور اچیچے طور تے جیہڑے بائی ساڈے اج دے پروموٹر ہے، حاجی محمد ریاض بریار نمبردار صاحب، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ اور بہت ودھیا ارینج کیتا، بہت ودھیا مینج کیتا۔ اسیں بہت زیادہ شکرگزار ہاں سارے کبڈی پروار ولوں۔ ہاں جی، رائل کنگ USA آ گئے جی۔ چوہدری تنویر والا صاحب آ گئے، چوہدری علی شفقت وینس کوچ رائل کنگ USA۔ آ جاؤ جی ٹیم لے کے گراؤنڈ دے وچ۔ فائنل دی دوئی ٹیم ہے جناب چوہدری ارحم بریار صاحب، چوہدری عمر بریار صاحب، بہت زیادہ شکریہ تہاڈا وی اچیچے طور تے۔ ایہہ بریاراں دی اگلی پیڑھی، کہندے نا سانھاں دے گھرے سانھ ہوندے آ، سانھ دا سانھ نہ وی ہووے، متھے پھلی تاں ہوندی آ۔ جناب ایہناں دیاں محبتاں، چوہدری عمر بریار صاحب، چوہدری ارحم بریار صاحب، بہت زیادہ شکریہ۔ لو جی، ٹیم گراؤنڈ چ انٹر ہون لگی ہے۔ ہن ویرے کاکے، توں سنبھالنا ایتھوں، ہے نا؟ ٹھیک ہو گیا۔ آ گئی جی ٹیم رائل کنگ USA، شبا تھیاڑا، سربجیت سنگھ شبا تھیاڑا، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یووا سٹی USA والیاں دا محبتاں دا شکریہ۔ ہیلو۔ چوہدری وقاص گل اور چوہدری احسان ورک صاحب، بھا سعید گرایا، طاہر گاما، ایڈمنٹن، کینیڈا۔ جناب، ایہناں دیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ چوہدری وقاص گل صاحب، چوہدری احسان ورک صاحب، جناب بھا سعید گرایا، طاہر گاما، ایڈمنٹن، کینیڈا، عاطف یعقوب چیمہ، چوہدری بلال ڈھینڈسا، جناب چوہدری ریحان سدھو، چاچا اختر سدھو، ندیم راشد سانسی صاحب، چوہدری مزمل کالوں صاحب اور the one and only سکھا مان جی، بلال بندیشہ، مرزا مجاہد، الحرم fibre glass and plastic industry, Rana Kausar Belgium, Chaudhry نصراللہ ڈھلوں صاحب، جناب چوہدری آصف ورک سوجاں والا جٹ ہے۔ اور ساڈے دوئے پاسے شبا تھیاڑا جی دی کلب، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا، یووا سٹی USA، ساریاں دا بہت زیادہ شکریہ، گہہ گڑواں دھنواد۔ شاہین آف پاکستان رانا علی شان، 13/11 الچیچہ وطنی۔ میں 2025 دے کبڈی سیزن کینیڈا دی گل کراں تاں کلوندر دھرمپوریا اور ساڈے لہندے پنجاب چوں باسط نے، رانے علی شان نے اوہنوں سٹاپ کیتا۔ مینوں ہن تک سواد آ رہیا۔ ایہہ بہت تگڑا سٹاپ دوناں ویراں نے ساڈے کیتے، باسط ٹارزن نے اور رانا علی شان، شاہین آف پاکستان کلوندر دھرمپوریا۔ اوہدی جنی فرنٹ تے دوڑ، اونی ریورس دوڑ آ۔ چوہدری تنویر والا صاحب، بہت سوہنا کھڈاری، رب سوہنا چڑھدی کلا چ رکھے کلوندر دھرمپوریا۔ ایڈجسٹ کرو اور میچ سٹارٹ کریے، گراؤنڈ وچ نہ کوئی آوے۔ لو جی، میچ ہون لگا۔ چوہدری عمر بریار صاحب، بریاراں دے کزن سارے باہر آ جاؤ، میچ سٹارٹ ہو جاؤگا۔ جابر کمبوہ، علی ظفر کمبوہ، ایدھر آؤ ذرا کیمریاں دے سامنے۔ جابر کمبوہ، علی ظفر کمبوہ، فوجی منظور کمبوہ تے صاحبزادے، ایتھے آؤ جی۔ منڈا کہندا پگ بنھنی، پیار کرنا اوہنے۔ 3 چک چوں آ منڈا وسیم جناب۔ اوہ لالا برادرز، لالا جابر کمبوہ، لالا علی ظفر کمبوہ، فوجی ریاض کمبوہ دے صاحبزادے، اوہناں نوں مان سنمان کر رہیا، استاد بن رہے آ جناب۔ وسیم اے 3 چک والا منڈا۔ لالا علی ظفر کمبوہ، لالا جابر کمبوہ۔ استاد بھائی جی من کے بن۔ چلو پت۔ اچھا پت۔ ہیلو۔ چلو جی۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ ویرے باہر ہو جاؤ سارے۔ چیچہ وطنی رانا خالد منجھ صاحب دی پنجاب سویٹس۔ فضلے اکھ نوٹ کر لے، رانا خالد منجھ، پنجاب سویٹس، چیچہ وطنی بھاولی دے پینڈو ایہہ۔ فضلے اکھ نوٹ کر لے، ایہناں کول جاندا برفی لے کے جانی۔ چیچہ وطنی ٹاپ دی برفی کہندے، سیرا کراؤنے والی۔ ہاں۔ لو جی، فائنل سٹارٹ کراؤ جی۔ سجاد گجر، پاور گجر، صدارتی ایوارڈ یافتہ، فخر اس دھرتی دا، لہندے پنجاب دی دھرتی دا، سجاد گجر، پاور گجر۔ پاور گجر جی، میچ سٹارٹ کرا لو۔ رائل کنگ USA اور بندیشہ رائل بیلجیم میٹرو۔ وج گئے ڈھول کبڈی دے، سج گئے پول کبڈی دے، کچھے پا کے نکل پئے گبھرو گھول کبڈی دے، چونکی بڑکاں ماردے، تک کے گول کبڈی دے، تاں مار پتھلا بہہ جا مترا، کولو کول کبڈی دے، تے پارس بھارا لا چھڈیا، لکھ کے بول کبڈی دے۔ وج گئے ڈھول کبڈی دے، سج گئے پول کبڈی دے۔ تسیں آ جاؤ، دسو نا آ کے۔ کیہڑے کپ دے؟ آ جاؤ، آ جاؤ بھا جی۔ میرا تے کپ ہی نہیں۔ لو جی، میچ سٹارٹ کرو۔ لو جی، میچ سٹارٹ ہون لگا فائنل۔ عزت مآب ذی وقار محترم حاجی محمد ریاض بریار نمبردار صاحب، جناب، تہاڈی چھتر چھاویں، تہاڈی تھاپڑی نال، ہلا شیری نال، تہاڈی سہائتا دے نال، سانجھ دے نال ایڈا وڈا کپ اج چار ایتھے پنڈ چ ہویا، چار والے پنڈ چ، اور سرا کبڈی ہوئی اے۔ پورا سواد آؤن لگا فائنل انشاءاللہ۔ رب سوہنے اگے دعا کہ ودھیا طریقے نال فائنل وی ہو جے۔ ہیلو۔ آ جاؤ جی، اج ہن بندے باہر آؤ یار، میچ سٹارٹ کرائیے آپاں۔ Final match Royal king USA اور بندیشہ رائل بیلجیم میٹرو۔ فائنل دیاں ٹیماں دوہیں گراؤنڈ دے وچ آ۔ فائنل میچ ویرے تکڑا سٹارٹ ہونا۔ سارے ٹورنامنٹ دا جیہڑا نچوڑ آ نا ویرے، نکلن لگا ہن گراؤنڈ دے وچ۔ فائنل میچ سٹارٹ ہون لگا جی۔ چودھری رضوان گجر، اٹلی والا میرا بھائی لائیو نظارے لیندا، پاور گجر دا ویر چودھری رضوان گجر اٹلی توں لائیو نظارے۔ 3 چک توں والا برادرز تشریف لے کے آئے آ۔ جناب حاجی محمد ریاض بریار نمبردار صاحب ولوں اچیچے طور تے دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، والا برادرز 3 چک توں۔ چودھری علی اکبر، چودھری علی والا، چودھری عرفان والا جی، چودھری حیدر ملی صاحب 3 چک توں آئے، سواگت کردے آں جی، جی آیاں نوں۔ حاجی لیاقت علی بریار صاحب ولوں اور حاجی محمد ریاض بریار نمبردار صاحب ولوں جی آیاں نوں۔ لو جی، میچ کراؤ جی ویرے سٹارٹ ذرا۔ سیٹ کھڑ گیا۔ میرے سجے ہتھ جیہڑا سیٹ اے، بندیشہ رائل بیلجیم میٹرو، سکھا مان جی، اوہناں دی کلب، بلال بندیشہ صاحب، بلال ڈھینڈسا صاحب، جناب چودھری وقاص گل اور جناب چودھری احسان ورک ہوناں دیاں محبتاں۔ چودھری خان والا جی، تن چک والے۔ ہاں جی، والا جی، لو یو۔ جناب، لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ بندیشہ رائل بیلجیم میٹرو، چودھری وقاص گل، بھا سعید گھرایا جی، چودھری وقاص گل، چودھری احسان ورک اور مزمل کالو، بلال ڈھینڈسا، ریحان سدھو، ندیم راشد سانسی، جناب ساڈے بھائی لائیو چاچا اختر سدھو جی، بھا سعید گھرایا، طاہر گاما ایڈمنٹن کینیڈا، چودھری عاطف یعقوب چیمہ بیلجیم اور چودھری آصف یعقوب چیمہ چیئرمین صاحب، جناب چودھری بلال بندیشہ، مرزا مجاہد صاحب، چند نصراللہ ڈھلوں صاحب، جناب حسیب وڑائچ صاحب، سارے ویراں دا بہت زیادہ شکریہ۔ سکھا مان جی دی کلب اور شبا تھیاڑا جی دی کلب، میچ ہون لگا سٹارٹ سکھی۔ ہاں جی، رائل کنگ USA اور بندیشہ Royal Belgium metro, final match اے۔ جعفران دی گل کریے، بندیشہ رائل بیلجیم دی جعفران جیہڑی اے، اوہدے وچ علی وڑائچ لاہوریا، احمد رضا شرفی، حیدر ڈھلوں اور وچالے حافظ زین راجہ اور رائل کنگ دی جعفران دے وچ ظفر چائنی، نفیس گجر، وڈو، حیدر ڈھلوں، علی وڑائچ لاہوریا ہو گیا موہرے متھ کے۔ علی وڑائچ لاہوریا دیکھ، فائنل میچ، فائنل میچ دی پہلی ریڈ۔ آ دیکھ ایس ٹائم پیر اکھڑے تھوڑے جیہے، پوائنٹ ایس ٹائم خالد حسین دی مثل کے پوائنٹ کداں ہوندا جی، ریفری دا فیصلہ ٹل ہوئے گا، منن یوگ ہوئے گا جی ایہہ فیصلہ۔ ہاں جی، میچ ریفری، ساڈی جیوری جو ڈیسیژن دین گے اوہی منن یوگ ہوؤگا۔ میچ کیری آن رہنا چاہیدا، میچ کیری آن رہے۔ لو جی، اودھر دیکھدے آں ریڈ لئی کیہڑا منڈا پجدا۔ شہباز پاڈا بھا جی، سکھا مان جی، سردار سکھوندر سنگھ مان، اوہدا فیورٹ کھڈاری ایس ویلے میدان دے وچ چودھری بلال بندیشہ، فخر بلال والے۔ آ دیکھ ذرا، ٹکر ہوئی اے، پٹھی پاؤن دی کوشش کیتی نفیس گجر نے اور پوائنٹ جوڑدا ہویا شہباز پاڈا ایس سمیں بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھاتے۔ چل وی لالا جابر کمبوہ کہ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سونا نہیں تاں کی، او تیرا یار تاں پارس اے، مولا وارث اے۔ حیدر ڈھلوں، چل تاں لالا جاؤ، صدقے، صدقے، صدقے۔ آ دیکھ پوائنٹ جوڑدا اے لالا جابر کمبوہ، فوجی ریاض کمبوہ دے صاحبزادے علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی اور لالا جابر کمبوہ۔ لو جی، نبیل بندیشہ اگلی ریڈ واسطے، چڑھدی جوانی، چڑھدی ورھیس دا کھڈاری اے، نویں ریڈراں چوں کہندا کہاوندا ریڈر نبیل بندیشہ۔ آ نبیل بندیشہ تیار بر تیار، پر تے مار کے تھاپی ایس ٹائم، بولتا دھاوا بندیشے نے۔ اگے ویرے دیکھ ایس ٹائم، ہاں، سجی کنی پرنس کھڑا کبڈی دا، کھبی کنی ویس کنگ۔ دیکھ ہویا موہرے ایس ٹائم، پرنس نوں ماریا ٹچ اور بھا جی فضلیا گجر صاحب کہندے پوائنٹ راجے ایس ٹائم بندیشہ رائل بیلجیم میٹرو دا۔ بیبا راجپوت آ گیا میدان وچ، بیبا راجپوت، رانا عاطف آ گیا ایس ٹائم۔ دیکھ جھکیا تھوڑا کھلاڑی، مور بنیا، چار جاپھی تیار بر تیار اے۔ احمد رضا شرفی نال ہو گئی ٹکر، دھون تے ہتھ رکھیا، قینچی ماری تے چھنڈا ماریا رانے نے۔ آ گیا ای پوائنٹ the کردا وادھا خالد حسین دی مثل۔ پوائنٹ ہویا ایس ٹائم بیبے راجپوت دا۔ دوئے پاسے طلحہ جٹ آ گیا چشتیاں والا، طلحہ جٹ چشتیاں والا، پوچھ پوچھ کے، سوچ سوچ کے منڈا رکھدا اے قدم۔ ببر شیر دیکھ بڑا اے۔ چار جاپھی تیار بر تیار آ رائل کنگ USA دے۔ ہاں، ویس کنگ نوں ماریا پل جنا ٹچ۔ ہوا دے کول سوار منڈا، پوائنٹ the کردا اے وادھا۔ چل وی پوائنٹ ایس سمیں طلحہ جٹ اے۔ ارسلان بٹو اک واری فیر کہ اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں۔ بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تاں مر کے جیندے رہندے۔ پارس دنیا مندی اے، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچھدے نیں۔ ارسلان بٹو دا دھاوا، شیخ شبیر بھٹھے والا میرا شہزادہ وڈا بھائی، چس لیندے ہوئے کبڈی دا۔ ارسلان بٹو، علی کیا ہتھ، دیکھ ذرا ایس ویلے لگدے ہوئے زور، دیکھ نان سٹاپ چلدا ہویا یار، تاڑی مارو ذرا سارے۔ ارسلان بٹو صدقے بئی، حسن دانی ہو گئے ہو، نمبر 1 ہی ہو گئے ہو، اڈیاں چک چک دیکھن لوکی۔ بٹو جی، چانی ہو گئے ہو، چانی ہو گئے ہو۔ دیکھ ذرا، آ گیا مانی رجانے والا ایس ویلے میدان۔ بیلجیم میٹرو، میاں مقدس اے، امجد چھینے دا شیر، چھوٹا کیالا۔ آ دیکھ ذرا، صدقے، ایہنوں کہندے آ کبڈی۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے۔ بلے بلے نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے۔ آؤ آیا ای دھرتی ماں نوں ہتھ لا کے اتھرا جٹ، دھرتی ماں نوں ہتھ لا کے پٹ تے مار کے تھاپی، بولتا دھاوا کہ امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جسیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ بلال محسن ڈھلوں دا دھاوا، احمد رضا شرفی اک واری ہک جھات ماریا، سجی کنی بھج دکھائی ہے۔ دیکھ ماردا، دھکے ماردا ہویا پوائنٹ the وادھا کردا ہے بلال محسن ڈھلوں۔ آ پوائنٹ ہو گیا جی ایسا بلال محسن ڈھلوں دا۔ آ گیا راجہ حبیب کیانی، آ گیا ریڈ تے۔ ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا۔ جتی ستی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ ایس ٹائم دیکھنا راجہ حبیب کیانی، میٹرو کبڈی کلب سینئر دا شاگرد ہے۔ آہ دیکھ بھنیا منڈے نے، بھر لیا لک۔ اکھلار جٹا دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں، دیس پنجاب دے منڈے پارس۔ غصہ چڑھ جائے چھل دیندے نیں، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ میاں مقدس، چودھری عمر بریار صاحب کولوں، حاجی محمد ریاض بریار صاحب کولوں اور متراں کولوں اپنے انعام لینے آ۔ لالا جابر کبو والا صاحب کول وی لے کے جانے آ۔ آ لالا جابر کبو، آ دیکھ ٹکر ہو گئی۔ حیدر ڈھلوں دھون تے رکھیا ہتھ، قینچی سٹی، صدقے، آ صدقے۔ آ اڈدیاں سٹنے والی قینچی۔ دیکھ حیدر ڈھلوں لاہوریا، آ لاہوریا جٹ۔ آ دیکھ دوئے پاسے لالا جابر کبو لاؤندا ہویا زور، پورا دل لگدا ہویا۔ ٹک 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 چلدی گھڑی، بیتدا ہویا سماں اور خالہ بدل فرینڈ میچ ریفری کہندے پوائنٹ بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھاتے۔ آ تگڑا پوائنٹ جوڑیا جی ایس ٹائم چوہدری شہباز علی بندیشہ جی میرے کلب دا ہے پوائنٹ۔ دیکھ نوٹاں دی بارش ویرے، برارا لو ہون ڈئی، دھن دھن ہون ڈئی کبڈی دی۔ ہر جپھے ہر ریڈ دے کھلے مان سنمان دتے جا رہے آ۔ آ دیکھ آ گیا شہباز ورک پاڈا، میدان دے وچ آ گیا۔ جٹ جی، بہت بہت شکریہ تہاڈے پیار دا۔ شہباز ورک پاڈا، پرنس، دیکھ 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 دیکھ، قائم ہو گئے پاڈیا دیکھ۔ سورج چھپ گیا، ماما نے چند تارے بنتے ہوئے لوہا آ گیا ای۔ او پنجابیو، تاڑیاں مارو سارے ای۔ لے وی قسم لگے اپنے ماپیاں دی، جیہڑا تاڑی نہ مارے، سارے تاڑی مارو ذرا حاجی محمد ریاض بریار صاحب واسطے۔ آ دیکھ ذرا، بلال محسن ڈھلوں نے بولتا دھاوا۔ آ دیکھ جیویں شیر چوہے چ وڑیا ہوندا، موہرے لائے ہوئے چار سٹاپر۔ کیہڑا آ، کیہڑا اس وگدے دریا نوں ٹھل پاؤنے دی کوشش کردا ہے؟ اس نکرے گھوڑے تے کاٹھی پاؤنے دی کون کوشش کردا ہے؟ کیہڑا سڑی ول بیٹھ کے نوں ڈکنے دی کوشش کردا ہے؟ دھنی دے بلد جنی جان، ماں دے سرجن تارا، ڈی سی دا مہر، بلال محسن ڈھلوں، ایہہ پنجاب دا شیر۔ آ گیا نبیل بندیشہ۔ نبیل بندیشہ آ گیا۔ چل ہاں بندیشہ، دیکھ قائم ہو کے پترا، دیکھ تیرے پروموٹر جڑے ہوئے لائیو۔ آ لگے یاسر ظفر چائی لگا۔ چل چل، اویس کنگ کیاڑے والا، اویس کنگ لگا ہویا، لیکن پوائنٹ ویرے بندیشہ کتھے ڈک ہوندا۔ محنتاں کیتیاں ہن بولن ڈئیاں گراؤنڈاں دے وچ۔ ہر پروموٹر دی اکھ دا تارا بنیا ہویا منڈا ہے۔ احسان بٹو آ گیا ریڈ تے۔ احسان بٹو، ستیانے روڈ تے 30 چک پنڈ اس منڈے دا۔ بولیا ہاں دھاوا کھلار کے باہاں، کیا سوہنے تیرے ڈورے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں۔ احمد رضا شرفی، احمد رضا شرفی دیکھ، ایس سیزن the best جیہڑا جاپھی بندا ہر گراؤنڈ دے وچ۔ احمد رضا شرفی ہویا موہرے، لیکن پوائنٹ ہویا جی ایس ٹائم احسان بٹو دا، تگڑا پوائنٹ ہویا ہے۔ چل وی طلحہ جٹ، بول ذرا دھاوا۔ پنجابیاں دے متھے دا توں ٹکا نی کبڈیے، کھیڈے تینوں وڈا نالے نکا نی کبڈیے۔ پارس پیندے پباں بھار بھنگڑے میدان وچ، وجے جدوں تیرا چوکا چھکا نی کبڈیے۔ کپتان ہو گیا موہرے اڑکھیلا گل ہے، بلال اسلم گل کپتان ہے، رائل کنگ یو ایس اے۔ دیکھ ذرا، کپتان بے رہیا پر پوائنٹ ایس سمیں جوڑدا ہویا طلحہ جٹ چشتیاں والا۔ فضل حق گجر صاحب دا فیصلہ، پاکستان دے نمبر 1 میچ ریفری فضل حق گجر ایس ویلے بہت ودھیا ڈیسیژن دیندے ہوئے اور بابر گجر، سجاد گجر، سجاد گجر 176 پیلے صدارتی ایوارڈ یافتہ۔ جناب ساڈے دھن بھاگ اس ایونٹ لئی حاجی محمد ریاض بریار نمبردار ہوناں دے نال پوری سانجھ کر کے بابر گجر نے سوہنا ماحول بنایا اور مقبول گجر کھنڈی، مقبول کھنڈی ساڈا شہزادہ بھائی کبڈی دے نال اوہ محبتاں، اوہ سانجھا کہ ہر شے توں موہرے کبڈی نوں رکھ کے ہمیشہ چلے۔ کہندے وسیم راجہ جڑ گیا۔ دیکھیں کتے بجلی دی تار نال نہ جڑ گیا ہووے۔ وسیم راجہ کہندے لائیو جڑ گیا، کبڈی دا ٹھٹھ لا رہیا میرا بھائی وسیم راجہ جی۔ حافظ زین راجہ دے آپاں جپھے دیکھنے ہلے، آپاں دیکھنے۔ حافظ زین راجہ، اپنے ساجد صاحب، ساڈے اولمپیئن ساجد صاحب، سپورٹس آفیسر فیسکو جناب، اور ساڈے فرخ آفتاب صاحب، ڈی جی لا جناب سعید بھٹی، لائیو نظارے لیندے ہوئے فیسکو دے ساڈے آفیسرز جنہاں دے چودھری حیدر ملہی ہوناں ولوں بلال محسن ڈھلوں دی ہر ریڈ 2000 دی ہو گئی۔ تاڑیاں مار دیو چودھری حیدر ملہی صاحب، محبتاں تہاڈیاں۔ جیہڑا جپھا کرو اوہنوں 2000، نہیں تے بلال محسن ڈھلوں نوں 2000 ہر ریڈ تے۔ اچھا جی، چودھری لیاقت علی بریار ہوناں ولوں وی حصہ پے گیا، ٹھیک ہو گیا جی۔ کبڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ساہی دیکھ ریڈاں پاؤندے دھس دھس کے، جاپھی وی تاں جپھے لاؤندے کس کس کے، دیکھنے دے کھیڈنے توں ودھ چسکے آ۔ اور ساڈا بھائی شیخ شبیر پٹیالے ہمیشہ کبڈی دا ٹھٹھ آنند اور پج کے ہمیشہ پیار پریتاں کرنے والے۔ ویرے، ایہہ اوہ متر ہے جنہاں نوں کہنا نہیں پیندا ویرے، جنہاں نوں کبڈی نال پریم ہے، سچے سچے پنجابی، ایہہ دھرتی دے سلنگ سپوت ہے۔ شیخ شبیر پٹیالے جناب، اوہناں ولوں 5000 دا ستکار، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ شیخ شبیر بھائی، لو you. جناب ستکارجوگ بھائی جناب چودھری تنویر والا صاحب، سٹی ہاؤسنگ سوسائٹی فیصل آباد، اور چودھری علی شفقت وینس صاحب، ساڈے coach Royal king U S A. جھوٹا، جھوٹیاں دا جھوٹا پروموٹر، شبا کھیڑا، وڈا نام پورے کبڈی جگت چ، کینیڈا دی کبڈی، نیوزی لینڈ دی کبڈی، انڈیا دی کبڈی، ساڈے لہندے پنجاب پاکستان دی کبڈی۔ سربجیت سنگھ شبا تھیاڑا، ہرمن تھیاڑا جی، جونیئر تھیاڑا جی، اور یووا سٹی یو ایس اے والیاں دا ساریاں دا کہہ گڑواں دھنواد ہے۔ ساڈے لہندے پنجاب دی کبڈی نوں جو دین ہے، جو دان ہے بھا جی شبے تھیاڑے دی، ایہہ ویرے جگ جاندا، کہنے دی گل نہیں ہیگی، آپ بولدے آ کم۔ کہندے نا، نیتوں صاف ہوئیے رب سارے راہ کھولدا، ماپیاں دی سیس ہووے فیر نہیں بندہ ڈولدا، تاں کل کل بولنے نال جھوٹ سچ بندا نہیں، گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا۔ اور شبے تھیاڑے دے کم بولدے آ ویرے، کہنے دی گل نہیں ہیگی، کم بولدے شبے تھیاڑے دے۔ آ گیا بیبا راجپوت، دیکھ پریس بیبے راجپوت دا۔ علی وڑیچ لاہوریا پکڑ بنا لئی اے، رکھ لیا تھلے، لک بھرنے دی کوشش، ماردا چھنڈے بیبا راجپوت، پچھے ہویا۔ آ دیکھ ذرا سوہنا پت راجپوتاں دا، رانا عاطف، بیبا راجپوت، بتیاں نیڑے، دیکھ پیندے پٹاکے اور پوائنٹ ہو گیا۔ یار تاڑی جنہے نہ ماری، تاڑی مارو وڑیچ واسطے۔ بلے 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 بلے، چودھری حیدر ملہی صاحب، ایہدا وی بندا۔ آہ دیکھ مانی آ گیا رجانے والا میدان دے وچ۔ ہاں، مانی رجانے والا آ گیا جی۔ چل ہاں، مانی رجانے والا، ہر ریڈ ہر جپھے تے کھلے ستکار دتے جا رہے آ۔ مانی رجانے والا بندیشا رائل بیلجیم میٹ ولوں ایس ٹائم اگے چار جاپھی Royal king U S A دے۔ دیکھ ایس ٹائم پرنس کبڈی لالے ظفر کمبوہ، ہاں موہرے ظفر چائنی، چل ہاں کمال والا شیر، لیکن پوائنٹ ہو گیا ویرے ایس ٹائم بندیشا رائل بیلجیم میٹرو دا۔ آ گیا بلال محسن ڈھلوں، او آ گئی اتھلا جٹ، کہ کوئی مارے دھوڑاں تے کوئی مارے دپھے، او کوئی پاؤندا ریڈاں تے کوئی لیندے جپھے۔ کوڈی دا تے مل ہویا لکھاں تے کروڑاں، ساہی تاں جاپھی لیندے مایا دے گپھے۔ ہاں، خالد حسین دی وسل ایس ٹائم ساڈے آفیشل دی کہ پوائنٹ ہے بلال محسن ڈھلوں دا، تگڑا پوائنٹ جوڑدا ہا۔ راجہ حبیب کیانی تیار بر تیار ہے ایس ٹائم میٹرو کبڈی کلب ولوں۔ اگے Royal king U S A دے چار جاپھی آ۔ آہندا کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ، جرات اج ویکھاں میں کیہڑے کیہڑے ساہن وچ۔ ٹچ لا کے بجلی دے وانگ میں تاں جاؤں گا، ہندیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ دیکھ اگے چار کھڑے آ، نفیس گجر، پرنس آف کبڈی لالہ علی ظفر کمبوہ اور راجہ حبیب کیانی پوائنٹ the وادھا کر گیا سا۔ چل وی ارسلان بٹو اگلی ریڈ واسطے، چودھری خالد بٹو پنڈ سدرانوالہ، New Zealand season the best ہے، کینیڈا سیزن the best ہے۔ آ گیا سوہنا پت بٹوآں دا ارسلان بٹو۔ دیکھ بولیا ہتاوا ایس ویلے، کیہڑا موہرے ہوندا، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ آ دیکھ احمد رضا شرفی، گٹ پھڑیا نال قینچی سٹی، دیکھ لگدے زور، مار چھنڈے، پٹ کر لیا قابو۔ اور دیکھ ذرا، تاڑی ویرے مار دیو، تاڑی مار دیو۔ پوائنٹ ہو گیا احمد رضا شرفی، بندیشور رائل بیلجیم میٹرو، چودھری لیاقت علی بیار صاحب ولوں اپنا انعام وصول کر لو۔ حیدر ملہی صاحب کتھے گئے؟ چودھری حیدر ملہی صاحب۔ بلال محسن نوں دے دتے سی پیسے؟ میں سد لوں گا، دے دیو، میں سد لوں گا، دے دیو۔ چل وی، آ دیکھ ذرا، بھج ای رہیا، پکڑ بنائی، لا لا زور ذرا۔ آ پاڈیا، ہن لگنا پتا پت، پنگے پے گئے تگڑیاں نال۔ ایہہ کنگ آ کنگ، ایہہ امجد چھینے the king اے، ایہہ رائل کنگ USA بھاجی شبے تھیاڑے the king اے۔ بلال محسن ڈھلوں جی، چلو جی، اگلی ریڈ واسطے اک واری فیر بلال محسن ڈھلوں۔ ہاں، بلال محسن ڈھلوں آ گیا، کاکا گجر دیکھیں۔ چودھری حیدر ملہی ولوں 2-2 ہزار آ تیری ہر ریڈ تے۔ ہاں جی، ہر ریڈ تے 2000 روپیہ حیدر ملہی صاحب ہوراں ولوں۔ کاکے گجر دیکھ، حیدر ڈھلوں، حیدر ڈھلوں، عمراں نیں چھوٹیاں تے کارنامے وڈے آ۔ سجن بیلی نال نال، بس منافق بندے چھڈے آ۔ ہاں جی، بلال محسن صاحب، بلال ویرے، اپنا انعام لے جا۔ چودھری حیدر ملہی صاحب آیو، چودھری حیدر ملہی صاحب۔ دیو جا کے۔ حیدر ملہی صاحب، جا کے دے آؤ بلال محسن ڈھلوں دا انعام۔ اج ویرے پوائنٹ سانوں دسنے آ بائی نے۔ Water break. Water break, point دسنے۔ شیخ شبیر صاحب پٹیالے، محبتاں دا شکریہ۔ ویرے پوائنٹ آئی آ، دسیے واٹر بریک تے کی پوائنٹ اے۔ 11.5 رائل کنگ USA اور 12 بندیشہ میٹرو۔ تاڑی مار دیو، ادھے پوائنٹ the فرق چل رہیا اے۔ کاکے گجر نوں شاپر چ پا کے سٹ دئیے ہن، ایہہ وی تے کیمرہ اگے آؤن ڈیا۔ ہاں، وی کیہنوں کیہنوں ڈکنا۔ چل وی، چودھری حیدر ملہی صاحب پیار کردے ہوئے بلال محسن ڈھلوں دے کھیڈ دے نال۔ چل وی لالا جابر کمبوہ تیار بر تیار اے۔ چل ببر شیرا، لے وی جاپھیو تگڑے ہو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، لالا جابر کمبوہ، فوجی ریاض کمبوہ دے صاحبزادے، لالا علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، ظفر جانی، نفیس گجر، فوجی صدیق گجر اور میاں مقدس سیٹ وچ کھڑا ایس ویلے۔ امجد چھینا، بھاجی شبے تھیاڑے نے امبراں دے تاریاں جنی اچی کرتی ساڈے لہندے پنجاب دی کبڈی۔ شبا تھیاڑا جی نے مل پا چھڈے۔ کہندے نا، مل پیندا دیکھ کبڈی دا۔ ہن ہر کوئی زور ازماؤندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں۔ شبا تھیاڑا جی نے مل پایا جیویں کبڈی دا۔ بلال اسلم گل اور شبا تھیاڑا جی دی سانجھ لہندے پنجاب دی کبڈی لئی بہت ہی بھاگوان ہوئی اور بھاگ لگے، کبڈی نوں رنگ لگے۔ بھاجی شبا تھیاڑا اور بلال اسلم گل۔ چل وی اگلی ریڈ لئی دیکھدے کیہڑا منڈا آؤندا۔ فضلہ گجر جی۔ چلو جی چلو۔ اگلی ریڈ واسطے لالا جابر کمبوہ تیار بر تیار ایس ویلے اک واری فیر واٹر بریک توں بعد۔ ٹھیک اے جی۔ چل وی لالا جابر کمبوہ۔ ہائے، پٹ تے ماری تھاپی، کہندا لوہے جیہے پٹ ہون، مار مار تھاپیاں، چھاتیاں نہ جان جدوں گجاں وچ ناپیاں۔ لالی پیندی پنڈیاں تے گٹھ گٹھ چاڑھنی۔ آ دیکھ ذرا، وڑیچ لہاریا، آ دیکھ پکڑ پکڑ لہاریا، آ پکڑ دیکھ لہاریے دی۔ بھاجی سکھا مان جی، آ دیکھنا مرزا مجاہد صاحب، چودھری وقاص گل، احسان ورک اے۔ اج ای ببر شیرا۔ بھا سعید گرایا، بھا سعید گرایا جی، چودھری وقاص گل، چودھری احسان ورک، مزمل کالو، چودھری مزمل کالو، چودھری بلال ڈھینڈسا، چودھری ندیم راشد سانسی، ریحان سدھو، چاچا اختر سدھو، چودھری عاطف یعقوب چیمہ، بیلجیم، چودھری آصف یعقوب چیمہ، چیئرمین طاہر گاما ایڈمنٹن، رانا جاوید کوثر بیلجیم، آصف ورک سوجانا جٹ، حسیب وڑائچ صاحب، جناب ایہناں دے بندیشہ رائل بیلجیم دے ساڈے پروموٹرز، بندیشہ رائل بیلجیم میٹرو دے پروموٹر اور بھاجی سکھا مان جی، بہت تگڑا کھیڈ دکھاؤندا ہویا علی وڑائچ لاہوریا۔ اگلی ریڈ لئی آ گیا طلحہ جٹ۔ ہاں، طلحہ جٹ آ گیا چشتیاں والا۔ طلحہ جٹ آ گیا، چل ہاں جٹا دیکھ، ایس ٹائم جٹ دا بولے ہاں دھاوا۔ دیکھ ویرے سورج چھپ گیا، ماواں دے چن تارے بن گئے لوہا میدان دے وچ۔ نفیس گجر کھبی کنی کھڑا۔ دیکھ دیکھ چن جٹا قائم ہو گئے۔ دیکھ داد دتی اے۔ آ لگے ظفر چائنی، ظفر چائنی انٹرنیشنل کبڈی کھڈاری۔ دیکھ وڈی ٹکر اے، جوڑ ویرے دیکھ سرے دا ہویا ایس ٹائم۔ دھکا ماریا ظفر چائنی نے اور پوائنٹ ہویا جی ایس ٹائم۔ بھا جی فضل گجر صاحب کہندے پوائنٹ طلحہ جٹ دا ہے، تگڑا پوائنٹ جوڑ دا۔ بلال محسن ڈھلوں فیر تیار بر تیار۔ حسنین شدیجی دیکھنا ذرا۔ چودھری حیدر ملہی، حسنین شدیجی ویکھیو، چودھری حیدر ملہی، چودھری لیاقت علی بریار ہوناں ولوں بلال محسن دی ہر روڈ تے ستکار اے۔ آ دیکھ بلال محسن ڈھلوں، آ دیکھ ٹکر ہوئی احمد رضا شرفی، احمد رضا شرفی۔ آ دیکھ ذرا کھبی کنی بھاج اے۔ بلال محسن ڈھلوں دیکھ چھینے دے شیر نپراں تے کھڑے آ۔ بلال اسلم گل دا مان ودھاؤندے، شبے تھیاڑے دی پگ دا شملہ۔ آ دیکھ ذرا۔ آیا بھا جی شبا، بھائی شبا جی دیکھیو، آ گل ہوناں دے ڈیری فارم تے جناب حاجی محمد ریاض بریار نمبردار محبتاں پیار پریتاں کردے ہوئے۔ آ گیا جی ایس ٹائم ارسلان بٹو آ گیا میدان وچ۔ ارسلان بٹو دی کبڈی۔ اگے بندش رائل بیلجیم دے چار جاپھی، حیدر ڈھلوں، حافظ زین راجہ، حیدر ڈھلوں، چاہا ڈھلواں دیکھ، ڈھلواں دیکھ، کھڑ گیا تے اڑ گیا، اڑ گیا تے کھڑ گیا۔ بریار صاحب دیکھیو ایس ٹائم ڈھلوں دا جپھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، آ دیکھ، ہندے کردے دور جیویں لگے بارڈر واہگے دا۔ حیدر ڈھلوں دیکھ، تاڑیاں مار دیو ڈھلوں واسطے۔ ڈھلواں ایدھر آ، ڈھلواں ایدھر آ ویر، اپنا نام ضرور لینا آ کے۔ تگڑا جپھا ویرے دیکھیا۔ ڈھلوں ایدھر آ، حاجی محمد ریاض بریار صاحب، حاجی صاحب کولوں وی لینا، حیدر ملہی ہوناں کولوں، جناب لیاقت علی بریار ہوناں کولوں، جناب پورا حیدر ملہی صاحب، حیدر ڈھلوں، ہاں، گل تاں نام وی اک ہیگا۔ جناب، چل وی اگلی ریڈ تے آ گیا اک واری فیر راجہ حبیب کیانی۔ راجہ حبیب کیانی آ گیا ریڈ تے۔ راجہ حبیب کیانی غوثیہ کپ دے وچ کل بہت منڈے نے تگڑیاں ریڈاں پائیاں، چل شہباز علی بندیشے دا شملہ اچا کیتا۔ سکھا مان جی ہوناں دا نام ودھایا ویرے اس منڈے نے۔ راجہ حبیب کیانی بہت ساہس والا منڈا اے، دیکھ ایس ٹائم۔ آ صدقے جاواں دے پریس ماریا منڈے نے، چھال ماری، پوائنٹ the کیتا وادھا۔ راجہ حبیب کیانی پوائنٹ the وادھا کردا ہویا۔ آ گیا بلال محسن ڈھلوں میدان وچ۔ کاکا گجر جی دیکھیو، آ بلال محسن ڈھلوں آ گیا میدان وچ۔ 51 جی میں سجادہ، بوڑیا روڈ فیصل آباد، رائل کنگ USA دا دیکھ ریڈر۔ دوویں پاسے ایس ٹائم لگا ہویا حافظ زین راجہ، حافظ زین راجہ۔ دیکھ کتھے ڈک ہوندا ڈھلوں، آ دے ہک تے زور نال ڈک کے آ گیا۔ صدقے، صدقے، صدقے۔ دیکھ ذرا 16 پوائنٹ جوڑدا ہویا ایس سمیں بلال محسن ڈھلوں۔ دوویں پاسے اک واری فیر بولے ہاں دھاوا۔ شہباز پاڈا بندیشہ رائل بیلجیم میٹرو دا ریڈر، رائل کنگ USA شبا تھیاڑا جی دے چار ببر شیر کھڑے۔ میاں مقدس، آئے ہائے، دیکھ چال دیکھ، چال دیکھ، چالے کڈے سوہنے آ، کڈے ودھیا چالے آ۔ ایہہ شہباز۔ احسان بٹو آ گیا ریڈ تے۔ احسان بٹو، چل ہاں بٹو، S M Royal king USA نے بولے ہاں دھاوا احسان بٹو دا۔ بھا جی شبا تھیاڑا جی دے کلب ولوں، بلال اسلم گل جی، عادل اسلم گل ہوناں دے کلب ولوں، علی وڑائچ لاہوریے لگ گیا۔ لاہوریا دیکھ، کوٹھے جڈا قد کاٹھ اے گبھرو دا، ٹومبا تیرا سامھے ہوئے سریر اے۔ دیکھ ہکے جوازی ہوئے ہکا، سجی کنی علی وڑائچ لاہوریا دیکھ، لگ گیا، لگ گیا، لگ گیا، کر گیا چڑھائی دیکھ، تاڑی۔ علی وڑائچ لاہوریا۔ چودھری امتیاز بریار صاحب، بہت زیادہ دھن واد، بہت زیادہ شکریہ۔ بریار برادرز، ڈھیر ودھائیاں حاجی محمد ریاض بریار نمبردار صاحب واسطے، چودھری امتیاز بریار نمبردار صاحب واسطے ڈھیر ودھائیاں۔ جناب لیاقت علی بریار صاحب، چودھری عمر بریار صاحب، چودھری ارحم بریار جی، ڈھیر ودھائیاں تہاڈے واسطے۔ آہ دیکھو نبیل بندیشہ ایس سمیں میدان دے وچ۔ چودھری تنویر والا صاحب دیکھنا ذرا، کھچ پٹنے دی کوشش کیتی اے۔ چل وی کھبی کنی بھاج دکھائی نبیل بندیشے نے اور پوائنٹ the کر کے وادھا ایس ویلے بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب سرا کراؤندا ہویا۔ سکھا مان جی دا مان اے۔ سکھا مان سردار سکھوندر سنگھ مان۔ بلال محسن ڈھلوں تے چودھری حیدر ملہی اور چودھری لیاقت علی بریار والا ہوناں ولوں فیر انعام لگا ہویا۔ ہر ریڈ تے چودھری لیاقت علی بریار، چودھری حیدر ملہی ہوناں ولوں۔ آہ دیکھ ذرا، احمد رضا شرفی، دیکھ جھکانی جٹ دی، دیکھ جھکانی جٹ دی، دیکھ ذرا۔ آ گیا پوائنٹ the وادھا کر کے بلال محسن ڈھلوں۔ حیدر ملہی صاحب، لیاقت بریار صاحب، انعام پہنچائی جاؤ۔ لیاقت بریار صاحب، دے آؤ جا کے بلال محسن نوں۔ آ دیکھ ذرا، میدان دے وچ ایس ویلے بولدا ہویا دھاوا منڈا، باہاں کھلار کے، چار سٹاپر موہرے کھڑے، اک توں اک چنگا کھڈاری۔ کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکھن دی کوشش کردا۔ ہک چ ماریا ہتھ ظفر جانی دا ٹک اور فضل حق گجر دا فیصلہ۔ فضل حق گجر کہندے پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جوڑدا ہے۔ طلحہ جٹ چشتیاں والا پوائنٹ the وادھا کردا ہے۔ دیکھ جٹ ذرا، انگل کھڑی اور پمباں بھر نچدی ہوئی جوانی۔ آ گیا۔ ہاں، جابر کمبوہ، جابر کمبوہ، رائل کنگ USA دا آ گیا جابر کمبوہ میدان وچ۔ بھا جی شبے ساڑے ہوناں دا آ گیا کمبوہ۔ آ لگے یاسر نال اللہ شرفی، ٹکر دیکھ۔ اے صدقے جاواں، دیکھ منڈا تلک گیا صابن دی گاچی وانگوں۔ اللہ اللہ، جابر کمبوہ جی آیو ایدھر۔ جے تنویر والا سٹی ہاؤسنگ والے، اوہناں کول اپنا انعام وصول کرو۔ آ گیا مانی رجانے والا بندیشہ، رائل بیلجیم میٹرو چودھری شہباز علی بندیشہ، حمزہ بندیشہ، آ دے قیصر بندیشہ، حاجی قیصر بندیشہ جی دیکھیو ذرا، مانی رجانے والا۔ آ دیکھ میاں مقدس موہرے ہویا، وچوں نکل کے، آ دیکھ وچالیوں نکلیا، گٹ قابو کیتا، ڈٹ کے پھڑ لئیں وے، اجے ساڈی عمر نیانی۔ میں سنیا ایس میلے وچ کئی وچھڑ گئے نیں ہانی۔ گٹ گھٹ کے پھڑ لئیں وے، اجے ساڈی عمر نیانی۔ چودھری حیدر ولی صاحب، آ گیا ارسلان بٹو ریڈ تے۔ ارسلان بٹو آ گیا ریڈ تے، پنڈ صدر والا ارسلان بٹو دا بولیا ہویا دھاوا۔ دیکھ ایس ٹائم کوئی کھچ منڈدا، کوئی گٹ منڈدا۔ دیکھ ویرے، کیہڑا ایس ٹائم اپنا طریقہ ازماؤندا ایس نوں، ارسلان بٹو نوں ڈکنے واسطے۔ حیدر ڈھلوں، حافظ زین راجہ، حافظ زین راجہ ہویا موہرے، حافظ زین راجہ۔ دیکھ ٹکر دیکھ ویرے، ٹکر دیکھ زین دی، دھکا ماریا لیکن کتھے ڈک ہوندا بٹو۔ پوائنٹ ایس ٹائم ارسلان بٹو رائل کنگ USA دے واسطے پوائنٹ the کردا ہے وادھا۔ فائنل میچ چلدا ہے بندیشہ رائل بیلجیم میٹرو۔ ویرے، پوائنٹ دسنا جی۔ پوائنٹ دسنا ویرے۔ پوائنٹ ویرے دسنے، سانوں آ کے دسو گا بھائی۔ دادا لاہو جی، دیو ذرا سانوں انفارمیشن دیو، جانکاری دیو، کنے کنے پوائنٹ ہیگے آ۔ ڈھیر ودھائیاں حاجی محمد ریاض بریار نمبردار جی، چودھری امتیاز بریار نمبردار صاحب، چودھری محمد رزاق بریار، چودھری محمد افضل بریار، چودھری لیاقت علی بریار، چودھری ارحم بریار، چودھری عمر بریار جی، بہت۔ لو جی۔ ٹھیک ہے جی ویرے، اوہ جیوری جیہڑا فیصلہ کردی، اوہ کردی۔ حاجی محمد ریاض بریار نمبردار صاحب، ایتھے آیو درمیان چ ذرا، پلیز۔ ایڈا ودھیا ایونٹ، میں تہانوں اک گل دس دواں، سارا سال ایہی کم آ، قبول گجر، ایہی کم آ، کبڈی کرنی آ۔ ایہو جیہے ٹورنامنٹ بہت گھٹ ہوندے آ۔ ایہہ کر کے نہیں وی ایتھے کھڑے آں تاں ایہہ گل کر رہے، نہیں، ایہہ ایونٹ ہویا ہی بہت تگڑا۔ کہن دی گل نہیں، تہانوں تاں پتہ نا جی، سارا سال کبڈی دیکھن والے بندے جیہڑے۔ اسیں پورے پنڈ ولوں حاجی محمد ریاض بریار نمبردار صاحب دا بہت زیادہ شکریہ ادا کردے آں۔ اور شکریہ آپاں پتہ کنج ادا کرنا ہے؟ ہر بندہ تاڑی یار ضرور مارے، ہر بندہ تاڑی مارے حاجی محمد ریاض بریار نمبردار صاحب واسطے۔ ایڈی ودھیا انٹرٹینمنٹ تہانوں دتی اور اسیں اوہناں نوں ایس ویلے دستار بندی کراں گے، اوہناں نوں عزت مان، کیونکہ ساڈے پنجاب دے وچ پگ جیہڑی آ مان دی، عزت دی۔ گجر پگ بنھن گے حاجی محمد ریاض بریار نمبردار صاحب نوں، حاجی محمد ریاض بریار نمبردار صاحب نوں پگ دے نال سمانت کیتا جائے گا کہ سانوں پگاں پھبدیاں نیں، سانوں کہندے لوک پنجابی۔ راجہ فرخ صاحب اور ریاض پہلوان جی، 182 ناں والے راجہ عزت مآب محترم راجہ فرخ صاحب، اور نال جینا سکھیا ہے وڈیاں توں۔ ایہہ ٹور ٹپے نال بریاراں دی جیہڑی چڑھائی ہے، ایہناں دے پورے ٹبر دی، پوری فیملی دی، ایہہ انکھاں منکھاں نسلاں چاہندیاں۔ لے وی قسم لگے، ہر بندہ تاڑی مارو بریاراں واسطے۔ صاحب، بالکل، اس توں وڈی پگ کیہڑی ویرے؟ ایڈی تگڑی کبڈی کرا چھڈی۔ اک واری فیر قسم لگے، کھل کے تاڑی آؤن دو سارے بھائی۔ کوڑ کھڈاری ہو۔ کوئی بھلا کیتا، اوہدا کر کے تینوں عزت مل گئی تے توں ہن۔ حاجی محمد ریاض بریار نمبردار جی، ودھائیاں، مبارکاں، کنگریچولیشنز، اک کامیاب ایونٹ کراؤنے تے۔ اور جڈا سوہنا تہاڈا ملے آں، پتا لگا سبھا جڈا ودھیا اے، جیسا ساؤ سبھا اے، جیہو جیہی پریت والی عادت اے۔ رب سوہنا تہانوں چڑھدی کلا چ رکھے اور رب سوہنا کرے آؤن والے سمیں چ تسیں انج دے ایونٹ کراؤندے رہو اور کبڈی دے ودھا لئی کم ہوندا رہوے۔ چوہدری تنویر والا صاحب، آپاں تے لائلپور کرا ای لینی کبڈی فیر۔ ہاں جناب، چوہدری علی شفقت وینس صاحب، کوچ جی، بہت زیادہ شکریہ۔ لو جی، آ گیا شہباز پاڈا، علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، اور کھبی کنی اویس کنگ، اویس کنگ۔ آ دیکھ ذرا وچالے کبڈی دا پروفیسر، آ دیکھ، ایہنوں کہندے کنگ اے، کنگ اے۔ اویس کنگ تے شہباز پاڈا۔ دیکھ چکانیاں، دیکھ چکانیاں، دیکھ چکانیاں۔ آ دیکھ، پوائنٹ the وادھا کر گیا شہباز پاڈا ایس ویلے۔ ہاں جی، محمد ریاض بریار نمبردار جی، رب سوہنا چڑھدی کلا چ رکھے بریار پروار نوں، ایہناں دیاں محبتاں۔ بلال محسن ڈھلوں اگلی ریڈ واسطے تیار بر تیار۔ چل ببر شیرا، کہندا تینوں ملن لئی ضد کے آیا، سپاں دے سر مدھ کے آیا، تے ویریاں نے اج تھڑے نیں مارے، تائیوں میں وی بدھ کے آیا، سپاں دے سر مدھ کے آیا۔ بلال محسن ڈھلوں، دیکھ ذرا حیدر ملہی صاحب، آؤ دیکھو، ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا بلال محسن ڈھلوں دے کھاتے۔ فضل حق گجر کہندے، نہ کھدو نہ کھنڈی، نہ گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی۔ کلے نوں کلا نہیں جٹ ڈک ہوندا تاں مینوں دسو، ساریاں نے نہیں ڈکنا جٹ نوں۔ بلال محسن ڈھلوں پوائنٹ the کر گیا وادھا۔ رائل کنگ USA، چھپا تھیاڑا جی، کبڈی جگت دا جھوٹیاں دا جھوٹا، کبڈی پروموٹر، کبڈی دا مل پاؤنے والا چھپا تھیاڑا جی۔ اور اوہدے موہرے دوئی ٹیم جیہڑی اے سکھا مان جی دی ٹیم اے۔ آ دیکھو پروفیسر، جی ایہہ کھالا پتا کہندے پوائنٹ ریڈر دا۔ بھا جی، ایہہ پروڈیوسریاں جیہڑیاں بن رہی سی، ایہی تاں دسن ڈئے سی پوائنٹ ایدھر دا۔ خالد حسین کھالا بدل، برانڈ میچ ریفری۔ چل وی اگلی ریڈ لئی اک واری فیر کیہڑا منڈا آؤندا؟ عمر گجر 85 والا۔ چل وی گجرا، ہرا پایا تاں چٹا چویا، جت ویاہ کے چھڈی، پت گجراں دا پڑ وچ آیا کھیڈن اج کبڈی۔ عمر گجر 85 والا، آ حافظ فریاد عطاری ہوناں دا شاگرد اے۔ حافظ فریاد عطاری جی مان کردے اس کھڈاری تے۔ اور کینیڈا دے وچ 2025 سیزن چ بلال اسلم گل دی پگ دا شملہ اچا کیتا۔ یار، تھوڑا ایکو نوں پھڑ۔ چل وی، طلحہ جٹ آ گیا۔ چشتیاں والا طلحہ پھڑ، کی کرنے آ؟ چل وی، علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی۔ آ دیکھ، پروفیسر آف کبڈی، نفیس گجر۔ آ دیکھ ذرا، ٹکر ہوئی نفیس گجر نال۔ فوجی صدیق گجر دا شیر، سمندری دی دھرتی دا ببر شیر۔ آ دیکھ ذرا، دھون تے ہتھ رکھیا، کٹ مارنے دی کوشش کیتی، پوائنٹ طلحہ جٹ جوڑدا ہویا ایس سمیں۔ ہاں، پوائنٹ ہویا جی احسن، طلحہ جٹ چشتی والا۔ آ گیا بلال محسن ڈھلوں، کھیڈاں وچوں سردار کبڈی، کھیڈدے نیں جی دار کبڈی، شیراں ورگے وجود ایہناں دے، پاؤندے نعرہ مار کبڈی۔ بلال محسن ڈھلوں تیار بر تیار اے، ایس ٹائم بتیاں دے وچالے کھڑا اے۔ دیکھ بولدا ذرا دھاوا کہ عبادت کر، عبادت کرن دے نال گل بندی اے، کسے دی اج بندی اے، کسے دی کل بندی اے۔ بلال محسن ڈھلوں، چل ہاں ڈھلواں، دیکھ ڈھلواں قائم ہو گئے، حیدر ڈھلوں، دوویں منڈے ڈھلواں دے، گوتاں لہدا لہدا۔ چل ہاں ڈھلوں، دیکھ حیدر ڈھلوں، بلال محسن ڈھلوں اور پوائنٹ ایس ٹائم بلال محسن ڈھلوں جوڑدا اے، پوائنٹ the کردا اے وادھا رائل کنگ USA دے واسطے۔ بلال محسن ڈھلوں، 51 سجادہ، بوڑیال روڈ، فیصل آباد، چوہدری افضل ڈھلوں دا ویرا، بھانی رجانے والا ایس ویلے میدان چ۔ کاکا گجر، او پورا پاکستان چھاندا رہندا کبڈی لئی۔ او تیرے علاقے چ کاکا گجر تگڑی کبڈی ہو گئی اے۔ مانی رجانے والا دیکھ ذرا، میاں مگر صدقے، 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 چڑھائی دیکھ، چڑھائی دیکھ، دیکھ چڑھائی، دیکھ چڑھائی، دیکھ چڑھائی۔ پوائنٹ ہو گیا مانی رجانے والے دا، بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب دے کھاتے۔ ارسلان بٹو اک واری فیر تیار بر تیار۔ چل وی ارسلان بٹو، بول دتا دھاوا، چھولے چھولے پمپ دھردا ہویا ایس سمیں میدان دے وچ۔ کیہڑا موہرے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا؟ کہندا امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، جری کماد دی ریس نہ کوئی جے نہ لگے تیلا۔ سوہنی لگدی کھیڈ کبڈی، سوہنا جگ دا میلا، ظفر جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ ایہہ جوانیاں دے رنگ، جوانیاں دیاں بہاراں۔ حاجی محمد ریاض بریار نمبردار صاحب دا سجایا ہویا میلہ۔ اور آ گیا راجہ حبیب کیانی۔ راجہ حبیب کیانی، راجہ حبیب کیانی، چل ہاں کیانی دیکھ۔ راجہ حبیب کیانی آ گیا، شاہین پاکستان، رانا علی شان، نفیس گجر، پرنس آف کبڈی لالا علی ظفر کمبوہ۔ آ لگا ظفر چائنی، ظفر چائنی کمالی والا دیکھ، رائل کنگ USA دا جاپھی دیکھ۔ آ بھنیا دیکھ تھوڑا جیہا، آ لک بھریا چھڈایا منڈے نے، ریورس گیئر لایا، تھوڑا جیہا ہٹیا بیک، کوآرڈینیشن بنایا دیکھ، بیت گیا سماں 30 سکنٹاں دا، تاڑیاں مار دیو سارے ای۔ ہائے، ایدھر آ ظفر، ظفر ایدھر آ۔ چودھری تنویر والا سٹی ہاؤسنگ والے، چودھری حیدر ملہی صاحب جناب، ساڈے بہت ہی چودھری امتیاز بریار نمبردار صاحب جناب، محبتاں، اور حاجی محمد ریاض بریار نمبردار صاحب۔ او ویرے، کی کردے آ تسیں؟ چل وی، بلال محسن ڈھلوں آ گیا، بلال محسن ڈھلوں۔ آہ دیکھ ذرا، بانہاں کھلار لئیاں، بول دتا دھاوا۔ آہ دیکھ ذرا، کھچ پٹن دی کوشش کیتی علی وڑائچ لاہوریے نے۔ بلال محسن ڈھلوں، ملک دینی پچھے ہویا، ریورس گیئر دے نال پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے رائل کنگ USA بھا جی شبا تھیاڑا جی دی کلب دے خاطر۔ بھا جی شبا تھیاڑا، یوبا سٹی USA، ہرمن تھیاڑا جی، جونیئر تھیاڑا جی۔ آہ دیکھیو ذرا لائیو، شہباز پاڈا، سکھا مان جی دا کھڈاری، بندیشہ رائل بیلجیم میٹرو والا منڈا۔ آہ دیکھ ذرا سجی کنی، آہ دیکھ پروفیسر آف کبڈی نفیس گجر، گٹ پھڑیا، گٹ پھڑیا، نال قینچی سٹنے دیاں کوششاں، دیکھ پکڑ بناؤنے دیاں کوششاں، لگدے زور۔ ہالے پکڑ کتھے بنی اے؟ کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ سکھی، سکھی، اج توں 15 سال پہلے دا لکھیا ہویا، ہن سارے پڑھدے آ تے خراب وی کردے آ کہ تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ آہ دیکھ ذرا، آ گیا منڈا میدان دے وچ، ایس ویلے بولدا ہویا دھاوا۔ چل وی، امرت شرفی، دیکھ ذرا، دیکھ سانھاں دے بھیڑ، دیکھ پیندے پٹاکے، بٹو لگنا پتا، بٹو ایتھے پتا لگنا، منڈا بےریا ہویا، پر پوائنٹ ارسلان بٹو، New Zealand the best, Canada the best, آج ہی اے۔ کہندا سانوں مان ہے اپنے ڈولیاں تے، اسیں ڈکدے ہو گیا ریڈر دا، تنویر مغل، دسی دا ہوندا نال نال پت۔ ہاں، پوائنٹ ہو گیا خالہ بدل برانڈ میچ ریفری، کہندا طلحہ جٹ چشتیاں والا پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی ریڈ لئی اک واری فیر عمر گجر۔ عمر گجر 85 والا، عمر گجر 85 والا آ گیا میدان وچ۔ ہاں جی بریار صاحب، آ کاکا گجر خوش آ تہاڈے میچ توں۔ اللہ پاک سکھ رکھے جی، ودھیا میچ ہون ڈئے آ۔ دھن دھن ہو گئی کبڈی دی، مبارکاں ہون جی تہانوں۔ ودھیا میچ ہویا، نالے وڈا میچ ویرے، بلے بلے والا ہو گیا ایہہ۔ پوائنٹ ایس ٹائم عمر گجر 85 والا جوڑدا ہویا۔ آ گیا مانی رجانے والا میدان وچ، مانی رجانے والا۔ بندیشہ رائل بیلجیم میٹرو ولوں بولیا ہے دھاوا، رائل کنگ USA، میاں مقدس وائس کنگ۔ آہ دیکھ لگا پرنس آف کبڈی، پرنس آف کبڈی لالا علی ظفر کمبوہ، لالا علی ظفر کمبوہ لگا۔ کاکا گجر دیکھ ذرا پبا کہ دنیا دیکھن ڈئی کبڈی نوں۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ چل وی بلال محسن ڈھلوں، اک واری فیر تیار بر تیار۔ ہاں بھائی دسنا، ہاں بلال محسن ڈھلوں۔ ہاں جی، ایس ویلے بولدا ہویا دھاوا بلال محسن ڈھلوں۔ آہ دیکھ سیف اللہ جٹ، حافظ زین راجہ، ام رضا شرفی۔ آہ دیکھ ذرا حیدر ڈھلوں، حیدر ڈھلوں نال ٹکر، ڈھلواں دا پت ڈھلواں نال ٹکر۔ دیکھ پٹاکے پیندے، سانھ پت ڈھلواں دے۔ آہ دیکھ کھیڈدے ای پڑ چ کبڈیاں، سانھ پت ڈھلواں دے۔ ڈھلوں صاحب، اپنا لے لو حیدر ملہی صاحب کول۔ بلال محسن ایتھوں لے لیو، تہاڈے لاگے ای۔ ہاں جی، چودھری حیدر ملہی صاحب پیار پریتاں سانجھیاں کردے ہوئے۔ بلال محسن ڈھلوں سپر سٹار کھڈاری، بھاگاں والی، کرماں والی، لجاں والے، ایہہ دھرتی پنجاب دی، جتھے انکھاں منکھاں دیاں ایہہ کھیڈاں، جنہاں وچوں کھیڈاں دی سردار ماں کھیڈ کبڈی۔ طلحہ جٹ چشتیاں والا، ٹکر ہوئی میاں مقدس دے نال، کجھ بھجن دی کوشش کیتی اے پر پوائنٹ اے طلحہ جٹ جوڑدا ہویا چشتیاں والا۔ جی او جٹا، بیر بیر کے جٹ پاؤندا ہویا ریڈاں۔ اور ساڈے پردھان جی حاجی محمد ریاض بریار نمبردار جی، تہاڈے سہرے اج دا سہرا ایڈا ودھیا ایونٹ کراؤنے دا۔ عمر گجر 85 والا، چھپا تھیاڑا، یووا سٹی USA، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا جی، آ تہاڈے شیر، آئے ہائے، آ ای سانھاں دے بھیڑ، ایہنوں کہندے ای سانھاں دے بھیڑ۔ احمد رضا شرفی، دیکھ پکڑ بنائی، لاک لایا۔ نا نا، گجر نوں تاں ڈاکو نہیں ڈکدے۔ گجر جد اپنی آئی تے آ جاندا، فیر ایہنوں ڈاکو نہیں ڈکدے۔ ہاں جی، ایہہ آ عمر گجر 85 والا۔ چودھری علی شفقت وینس صاحب، چودھری تنویر پالا سٹی ہاؤسنگ والے، چس لیندے ہوئے اپنی کبڈی دا۔ Water break? یس۔ ہاں جی، پوائنٹ شیئر کرو جی۔ پوائنٹ دس۔ اچھا لے بھئی، جیہڑا بندہ وی، اک واری کن میرے پاسے کر لو، اکھاں جتھے مرضی رکھو۔ قسم لگے، جیہڑا بندہ، جھوٹھ نہ بولیو، کبڈی دا سواد آ رہیا؟ جے آ رہیا تے سجاد گجر لئی تاڑیاں مارو، اوہناں نے مینج کیتا سارا کجھ۔ اوہ مولوی صاحب آہندے نہیں آ رہیا۔ مولوی صاحب، نہیں آ رہیا مزہ؟ حالات نہیں بدلنے، مہنگائی ہالے ہور ودھنی اے۔ نین نقش تہاڈے پہلے ای بہت برے ہوئے پئے آ۔ ایہہ تے بھائی پارس پورے علاقے نوں مبارک آ۔ اوئے اک واری سارے ضلع ساہیوال واسطے تاڑی مار دیو یار، ایڈی چنگی کبڈی ویکھن نوں لبھی اے۔ پوائنٹ ہو گئے جی رائل کنگ USA 30.5 اور بندیشہ رائل بیلجیم میٹرو 29۔ 1.5 نمبر ہن رائل کنگ USA دا اتے ہو گیا۔ تاڑیاں مارو یار ذرا۔ سجاد گجر جی، تہانوں ودھائیاں بائی جی، ایڈا ودھیا ایونٹ۔ مقبول گجر، مقبول کھنڈی، تہانوں ودھائیاں ویرے، تہاڈی محنت نوں سلام اے۔ حاجی محمد ریاض بریار نمبردار صاحب دی چھتر چھاویں، اوہناں دے محبت دے نال۔ دیکھو، جد تائیں پلہ نہیں خرچ ہوندا، کم نہیں ہوندے۔ کوئی چدھرا، کوئی موہری بندہ، کوئی پگ بنھ، کوئی سر کڈھما نہ اگے ہوندا ہوندا۔ اوہ کہندا ہوندا وی پیسے میں خرچ دوں گا، پر ایہہ کھپ کھپئیا سارا تسیں سانبھو۔ آؤ آ گیا نبیل بندیشہ، نبیل بندیشہ آ گیا، بندیشہ رائل بیلجیم میٹرو ولوں۔ چودھری عامر شکیل بندیشہ صاحب دا شاگرد اے، منڈے پنڈ والا ایہہ منڈا۔ ایس ویلے گجر نے پٹھی پاؤنے دی کوشش کیتی اے۔ نبیل بندیشہ پوائنٹ the کردا ہویا وادھا ایس سمیں۔ چل وی اگلی ریڈ لئی دیکھدے آں کیہڑا منڈا آؤندا۔ بلال محسن ڈھلوں چڑھ چڑھ ریڈاں پاؤندا ای، مار مار ہلے۔ آ گیا میدان دے وچ اک واری فیر ببر شیر۔ دیکھ ذرا، جوئے چ وڑیا ہویا، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا۔ حافظ زین راجہ، دوئی کنی سیف اللہ جٹ نے من لئی ہوئی اے۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ ویریو۔ آخری واٹر بریک چلدا ہویا۔ حاجی محمد ریاض پرہیار نمبردار صاحب نوں سلام، مبارکاں، ودھائیاں اوہناں نوں ایڈا ودھیا مینج کرنے تے، اور سجاد گجر دیاں محنتاں نوں سلام اے۔ مقبول گجر، مقبول کھنڈی، چودھری امتیاز پرہیار نمبردار صاحب، چودھری لیاقت علی پرہیار، چودھری محمد رزاق پرہیار، چودھری محمد افضل پرہیار، چودھری ارحم پرہیار، چودھری عمر پرہیار جی، بہت بہت زیادہ شکریہ۔ لو جی، میں آخری واٹر بریک میرے خیال چل رہیا۔ فضل حق، آخری واٹر بریک اے؟ یس۔ شاہین آف پاکستان، بھا جی شبا تھیاڑا جی دا مان، ہرمن تھیاڑا جی، جونیئر تھیاڑا جی دا مان۔ لو جی، چل ببر شیرا۔ طلحہ جٹ چشتیاں والا۔ بندشاں رائل بیلجیم میٹرو ولوں تیار بر تیار۔ چودھری علی شفقت وینس صاحب، کوچ صاحب۔ چل وی طلحہ جٹ، پا کوڈی یار۔ ہاں، بلال اسلم گل وڈا جگرا کر کے کہندے آ، پا توں کوڈی۔ چل وی آ گیا منڈا طلحہ جٹ، چشتیاں والا جٹ، باہاں کھلاریاں جٹ نے۔ چل وی کیہڑا اگے ہوندا کنگ؟ میاں مقدس ظفر اعوان، پروفیسر نال ٹکر ہوئی۔ ہائے ہائے ہائے۔ برانڈ میچ ریفری حاجی محمد ریاض پرہیار نمبردار صاحب، ایہہ برانڈ اے، پاکستان دا فخر اے اور ساڈے پاکستان دے سب نمبر 1 میچ ریفری چودھری فضل حق گجر صاحب دا شاگرد وی اے۔ کالا پتل حاجی فضل حق گجر صاحب، ارسلان بٹو ایس سمیں میدان دے وچ۔ چل وی، عامر رضا شرفی، حافظ زین راجہ، وسیم راجے دا بھتیج، راجہ غلام علی دا صاحبزادہ۔ دیکھ ذرا، ٹکر ہو گئی عامر رضا شرفی اور دیکھ ارسلان بٹو۔ چکانیاں، چکانیاں، آ صدقے، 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 صدقے۔ پوائنٹ ہو گیا ارسلان بٹو دے کھاتے۔ ارسلان بٹو نے پوائنٹ the کر لیا وادھا۔ حاجی محمد ریاض پرہیار نمبردار صاحب، شہباز پاڈے دا۔ ہاں، شہباز ورک پاڈا آ گیا دوئے پاسے۔ شہباز ورک پاڈا۔ بھائی ساؤنڈ والے، ایہدا ساؤنڈ ودھیا کر لے یار۔ شہباز ورک پاڈا بولدا اے، تابا قد مدھرا، پیٹا سریر اے ایس ٹائم۔ شہباز ورک پاڈے دی دیکھ کھیڈ میرے، انٹرنیشنل کبڈی کھڈاری اے، بہت سوس والا منڈا اے۔ دیکھ میرے، ایس ٹائم دھون تے ہتھ رکھیا میاں مقدس نے، شتیری ورگا۔ شہباز ورک پاڈا سجی کنی ہویا، کھبی کنی ڈاج اے، کتھے ڈک ہوندا۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم شہباز ورک پاڈے دا۔ بندشاں رائل بیلجیم میٹرو، سکھا مارچ اوہناں دے کلب دا ہے ایہہ پوائنٹ۔ بلال محسن ڈھلوں تیار بر تیار۔ ایس ٹائم دیکھ بتیاں دے وچالے کھڑا۔ بھا جی فضل حق گجر دی وسل۔ آ گیا بلال محسن ڈھلوں۔ ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا۔ شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا۔ جدی سدی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ سورج چھپ گیا واہواں دے، چند تارے لوہا بندے ہوئے میدان وچ۔ بلال محسن ڈھلوں، اوئے ہوئے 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 ہوئے، آہ دیکھ، ٹٹ کے، سڑ کے، وِدھ کے، بُجھ کے، پر آہ لک لین دے کول چل گیا مقابلہ۔ عدنان بار دی وسل، بھا جی فضل حق گجر صاحب باز جی کردے چیک۔ لالا جڑا جوڑ حافظ زین راجہ دیکھ۔ ہائے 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 ہائے، پوائنٹ حافظ زین راجہ۔ حافظ زین راجہ۔ آ دیکھ ذرا، حیدر ملی صاحب، حاجی لیاقت علی پرہیار صاحب۔ ہاں لیاقت، حیدر ملی صاحب، اب حافظ زین راجہ لینے آ پیسے۔ جی سجاد بھائی، ہاں ہاں، سواد آ گیا کہ۔ آ دیکھ ذرا، آ گیا منڈا نبیل بندیشہ، نبیل بندیشہ، بندیشہ رائل بیلجیم میٹرو والا۔ ظفر چینی، ظفر چینی۔ ٹچ مار لیا ظفر چینی نے۔ نبیل بندیشہ، شولے پباں دا ریڈر۔ دیکھ ذرا، سجی کنی پا جے، کمانوں چھٹیا تیر۔ آؤ جاندا ای۔ آ جا وی نبیل بندیشہ، چودھری حیدر ملی صاحب کو آپ اپنا انعام لے جا۔ چل وی آ گیا عمر گجر 85 والا، عمر گجر 85 والا، حاجی محمد ریاض پرہیار نمبردار۔ اج دی پگ، اج دا اچا شملہ، اج دی کبڈی نوں امبراں دے تاریاں جنا لے کے جان والے حاجی محمد ریاض پرہیار نمبردار صاحب۔ حیدر ڈھلوں، عمر گجر، حیدر ڈھلوں تے عمر، آئے ہائے صدقے عمر صدقے۔ تاڑیاں یار مارو عمر واسطے یار۔ سوہنا پوائنٹ جوڑدا ہویا عمر گجر 85 والا۔ آ گیا دوئے پاسے طلحہ جٹ اے، چشتیاں۔ ہاں، طلحہ جٹ آ گیا، طلحہ جٹا۔ اے پت پنجاب دا، ویکھ تاں سہی۔ کیویں ریڈاں تے ریڈاں پیندیاں نیں۔ آ لگے میاں مقدس، میاں مقدس ہویا مہرے، انٹرنیشنل کبڈی کھڈاری اور طلحہ جٹ چشتی۔ طلحہ جٹ چودھری حیدر ملی کولے اپنا انعام لے جا کے۔ طلحہ جٹ چودھری حیدر ملی کولے۔ آہ دیکھ ارسلان بٹو۔ ارسلان بٹو پنڈ صدر والا۔ چل ارسلان بٹو دی کبڈی آ دیکھ۔ چل چل ارسلان بٹو، دیکھ حیدر ڈھلوں، احمد رضا شرفی، حیدر ڈھلوں ہے مورھے۔ دیکھ ایس ٹائم پٹھے گڑ دا بہت زہریلا منڈا ہے۔ FDH city دے وچ بہت تگڑے جپھے لائے ایس منڈے نے۔ حیدر۔ نہ بھائی نہ یار، نہ بھائی نہ۔ نہ ویرے نہ۔ نہ کرو جی انج ویرے، انج نہ کرو۔ جیہڑے کھڈاری دی کوشش کیتی اے، اک واری پچھے ہویا، دیکھ پٹاکے پیندے، پچھلے ہتھ آ دیکھ ریورس ہویا اور شہباز پاڈا بھا جی، سکھا مان جی، بہت زیادہ مان کردے آ۔ اسلم گل اپنے بائی نال پیار کردا ہویا شہباز پاڈے نال۔ آہ دیکھ ذرا میدان دے وچ آ گیا عمر گجر 85 والا۔ عمر گجر 85 والا، عمر گجر 85 والا آ گیا فیر۔ ریت شرابیاں دی آ، پیندے ویکھ پٹاکے کوڈی، کھیڈ پنجابیاں دی۔ اج صدقے جاواں۔ دیکھ پوائنٹ ہویا جی ایس ٹائم گجر دا، تگڑا پوائنٹ جوڑدا ہویا۔ گجر پوائنٹ دا کر گیا وادھا۔ طلحہ جٹ چشتیاں والا تیار بر تیار تے کچھا ٹنگیا منڈے نے، پٹاں دے درشن کراؤندا ہویا۔ اگے چار جاپھی تیار بر تیار اے۔ فائنل میچ چلدا ہویا۔ بندیشہ رائل بیلجیم، سکھا مان جی، رائل کنگ USA بھا جی شبا تھیڑا جی اوہناں دے کلب دا۔ غلام فرید ٹوکا، ٹوکا۔ اور دیکھ پرلی کنی گل کھڑا۔ آ دیکھ ٹچ ماریا اور پوائنٹ ایس ٹائم طلحہ جٹ پوائنٹ دا کر گیا وادھا۔ پوائنٹ ہویا ایس ٹائم طلحہ جٹ دا، بندیشہ رائل بیلجیم، میٹرو سکھا مان جی ہوناں دا اک ہور ودھیا پوائنٹ۔ آ دے دوئے پاسے آ گیا ایس ٹائم لالا جابر کمبوہ۔ لالا جابر کمبوہ میدان وچ، لالا جابر کمبوہ۔ دیکھ حافظ زہر راجہ، حافظ زہر راجہ، پچھلا سٹاپ بہت تگڑا کیتا حافظ زہر راجہ نے۔ آئے ہائے ہائے ہائے، حافظ زہر راجہ صدقے جاواں۔ دیکھ ایسا بھریاں ہوئیاں بغلاں، مار لئی قینچی، رکھ لیا تھلے، بیت گیا سماں، ٹک ٹک کردی ہوئی گھڑی۔ دیکھ دیکھ دیکھ، ایس ٹائم 30 سیکنڈاں دا سماں بیتدا ہویا۔ بھا جی فضلیا گجر دی مسل، پوائنٹ حافظ زہر راجہ۔ چودھری حیدر ملی صاحب، چودھری حیدر ملی صاحب، جناب چودھری لیاقت بریار صاحب، سارے پیار پریتاں کردے ہوئے حافظ زین راجہ، وسیم راجہ، غلام علی راجہ جی، چھا گیا راجہ۔ آ دیکھ ذرا، آ گیا میدان دے وچ ایس ویلے نبیل بندیشے دا بولیا ہے دھاوا۔ رائل کنگ USA دے کپتان بلال اسلم گل سجی کنی، کھبی کنی اویس کنگ، نفیس گجر، میاں مقدس۔ آ دیکھ پٹ چیریا، پکڑ بنا لئی۔ آ دیکھ اویس کنگ نے ایس ویلے پا تا جوڑ، لگدے زور۔ اور برانڈ میچ ریفری کھالا بدل دا میچ فیصلہ دیکھنے کی ہوندا۔ لائنوں باہر کرنے دیاں کوششاں کردا ہے نبیل بندیشہ اور اویس کنگ، کنگ، کنگ۔ ہاں بھائی، آہ کنگ دا ہو گیا پوائنٹ، رائل کنگ USA دا ہو گیا پوائنٹ، شبا تھیاڑا جی دی کلب دا ہو گیا پوائنٹ۔ ارسلان بٹو اگلی ریڈ لئی۔ ارسلان بٹو تیار بر تیار۔ ارسلان بٹو، رائل کنگ USA بھا جی شبا تھیاڑا جی، بندیشہ رائل بیلجیم، میٹرو سکھا مان جی۔ دیکھ ویرے ایس ٹائم جنگ ورگا چلدا ہویا میچ۔ چل وی ارسلان بٹو، بلال محسن ڈھلوں نوں جیہڑا سٹاپ کروگا، اوہنوں چودھری حیدر علی ہوناں ولوں 5000۔ جیہڑا سٹاپ کروگا۔ آہ دیکھ ارسلان بٹو، حیدر ڈھلوں، حیدر ڈھلوں، حیدر ڈھلوں۔ آئے ہائے ارسلان بٹو، آئے ہائے، دیکھ ذرا، ناچ دیکھ ذرا، ناچ دیکھ ذرا، سانبھیاں جوانیاں۔ آہ پوائنٹ ارسلان بٹو آ جاؤ، تسیں وی انعام لے جاؤ۔ ارسلان بٹو، چودھری حیدر ملی کولوں اپنا انعام لے جاؤ آ کے۔ حیدر ملی صاحب کولوں آ کے اپنا انعام لے جا، ارسلان بٹو۔ بالکل نال۔ چل وی، طلحہ جٹ چشتیاں والا، میاں مقدس، نفیس گجر، غلام فرید ٹوکا اور بلال اسلم گل، کپتان رائل کنگ USA، جیتو کپتان، نیوزی لینڈ ورلڈ کپ دا ونر۔ آہ دیکھ ذرا میاں مقدس نال ٹکر، آہ دیکھ ذرا طلحہ جٹ تے میاں مقدس۔ رکھ لیا تھلے پکڑ بنا کے۔ آہ دیکھ ذرا۔ ہاں جی، میاں مقدس۔ چودھری تنویر والا صاحب کول وی لینے آ، سٹی ہاؤسنگ والے۔ اوہ دیکھ ذرا، لے وی جیہڑا سٹاپ کر لے 5000، جیہڑا سٹاپ کرے، چودھری حیدر ملی ہونی کہندے آ، نا نا، جٹ کتھے ڈک ہوندا، جٹ کتھے ڈک ہوندا۔ پوائنٹ ہو گیا رائل کنگ USA دا۔ پوائنٹ دسیو آ کے ذرا۔ ایہہ پھڑ لے۔ آ کے بھائی پوائنٹ دسیو ذرا۔ ہاں، فضل حق۔ 38.5 ہوئے رائل کنگ USA دے اور 39 ہوئے بندیشے دے۔ ادھے پوائنٹ توں جت گیا جی، ادھے پوائنٹ توں۔ بندیشہ جی، اج سارے ایدھر آؤ نا، اج سارے ادھے ادھے پوائنٹ توں جتنے۔ ایدھر آؤ ذرا، ایدھر پرے ہو جاؤ، او پت پرے ہو جاؤ۔ کرو۔ اج دا میچ، اج the event جیہڑا حاجی محمد ریاض بریار نمبردار ہوناں نے سجایا، جیہڑا مینوں پتا شیڈیول بڑا بزی اے، تہاڈے میچ وی بہت زیادہ، نیشنل وی آ رہی اے اور اج دے